جناب، تہانوں پتہ کہ کل وی ویرے 12 میچ ہوئے آ۔ کل وی 12 وجے کبڈی شروع ہوئی آ تے 6 وجے جا کے کبڈی ہٹی آ۔ ایہہ جیہڑا سارا مان آ، ساڈا مان جاندا اے بھٹہ برادری نوں۔ بھٹہ برادران نے کہندے کل وی بلے بلے کرائی سی، تاں اج تہانوں پتہ ہر سال ای 13 سال ہو گئے آ، 2 سال وچ مس کیتے سی، سب پچھدے ای آ، 2 سال وچ مس کیتے سی، تاں 13 سال توں ایہہ جیہڑا کبڈی کپ سالانہ ایتھے ہو رہیا، ایہہ بھٹہ برادری کرا رہی آ۔ سو ایہہ بھٹہ برادری دا بہت زیادہ شکریہ کہ ایہہ کبڈی نوں مان بخشدے آ، پنجابی ہون دا ایہہ ثبوت دیندے آ۔ مالک ایہہ بھٹہ برادری نوں سلامت رکھے کہ وفادار ہے مٹی پنجاب والی، وفادار ہے مٹی پنجاب والی، وفادار ہے لہو پنجابیاں دا، تے یاری ایہناں دی جگ توں وکھری اے، پر ویر وی مننا پؤ پنجابیاں دا۔ تے حدوں باہریاں ایہناں وچ خوبیاں نیں، جتھے جاندے پہچان بنا لیندے، بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا روہ پنجابیاں دا۔ بھاویں نال رابطہ کراؤن گے۔ عادل سنگھیڑا، اکرم سنگھیڑا، حمزہ سنگھیڑے نال آ کے نا رابطہ کرو۔ دوئے پاسے نا بھائی جی ہن بگو گجر کتھے اے؟ میری جان، تیرے تے جنا مان آ نا ایہہ کمیٹی نوں، گھٹ بندے تے اینا مان ہوندا، تاں مان رکھ لیا کر۔ تاں میچ شروع کرائیے۔ لو جی، بھٹہ برادری دا جناب دلوں دھنواد اے سر۔ پپو جی، تہاڈیاں محبتاں نوں سلام آ، تاں سیمی جی، تہاڈے پیار نوں سلام آ۔ گھٹ ماواں گھر ایداں دے وی جناب ببر شیر پیدا ہوندے آ۔ تاں سلیم سیمی جٹ آف 207۔ السلام علیکم وی ساریاں ویراں نوں۔ ساڈی یار رات دی ہو گئی اے صلح، لیکن ساڈی کمیٹی دے اصول مطابق اسیں آں بگو نال غلط، کیونکہ ساڈی گل ہوئی اے وی پہلوں ویڈیو بناؤنی آ، فیر تسیں دسنا تے بندے کھڈا سکدے او، کیونکہ ساڈے کلب سی دو اکو کمیٹی وچ۔ اسیں اس گل نال ایگری کیتا وی اسیں غلط آں، اسیں اپنا میری بٹھال دتا اے تے بگو اپنا میچ کھیڈ بھراوا، اپنا ٹورنامنٹ کامیاب کر تے اسیں تہانوں شام نوں ویڈیو دے داں گے۔ Thank you جی۔ تاڑیاں سیمی جٹ دی تاڑیاں مارو نے کہ پہلاں the rule regulation آ، باقی گلاں بعد چ۔ کیا باتاں! ایہہ ہوندی اے وڈے بھائی دی گل۔ ایہہ لیجنڈ ہویا ویرے اپنے سمیں دا۔ اپنے سمیں دے وچ پہلوں پنڈاں تھاواں دی کبڈی کھیڈی اے۔ استاد سلیم، میں وی تینوں سلوٹ مارنا، توں بڑا اچھا فیصلہ کیتا تے اسیں 207 دے بڑے مشکور آں تے 207 نوں وی سلام پیش کرنے، سیمی خاص کر کے تینوں۔ زندہ باد ساڈی۔ Thank you. ہاں جی، ایہہ بندہ نا کماں نال ای وڈا ہوندا آندا، سیمی جٹ اونج نئیں وڈا تے کم وی وڈے آ۔ آؤ جی، اک اک کوچ، باقی بندے باہر نوں آ جاؤ۔ میچ دی جیہڑی اے شروعاتی کرائی آپاں گراؤنڈ دے وچ کہ ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج پھیر سجنا، تاں ویکھو کون کیہنوں کردا اے ڈھیر سجنا۔ سچے بادشاہ ایہناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ سچے بادشاہ دی مہر، ماپیاں دیاں سیساں، دعاواں لے کے آؤن والے کھڈاری ایس سمیں گراؤنڈ دے وچ۔ بھٹی جی، تسیں وی حمد پڑھو ذرا ہن۔ ہیلو، ہیلو۔ نیاب D J. Hello, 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 mic check, hello, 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 1 2 3، hello. Okay کرو نا۔ Hello, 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 mic check, hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، شروع کراؤ جی استاد جی۔ لو جی، پہلی ریڈ پے گئی یار، اک واری مارو ہاں تاڑیاں۔ چل وی آ گیا پہلی ریڈ دے اپر منڈا، آ گیا منڈا میدان دے وچ۔ کہندا نمبر 1 توں اگے نئیں کوئی نمبر، جے کوئی ہوندا تاں پیش ضرور کردا۔ سامنے وڈا مل کھڑا کبڈی دا، آؤ دیکھاں گے۔ آؤ لگا منڈا 2 نمبر توں، ٹرائی کیتی اے ودھ کے، پر آؤ جاندا منڈا۔ پہلا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا، پہلا تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا اے۔ اگلی ریڈ دے اپر منڈا بالکل تیار بر تیار کبڈی پاؤن واسطے۔ استاد منڈے دا استاد سلیم سمی جٹ اور اوہدا اگانہہ استاد اے استاد شادا رینچ، وڈا مل کبڈی دا جناب، سپر سٹار کبڈی کھڈاری جناب۔ اور استاد سمی جٹ دا شیر آ گیا، شمریز رندھاوا، شادی جٹ جناب مان کردا، شادا بھائی وی مان کردے آ۔ اور دیکھاں گے، اوہ دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کر لئی آ، اوہ گٹ پھڑیا، ایدھر وی برانڈ لگ گیا، ایدھر وی برانڈ، دوویں منڈے چنگے۔ بھالو جٹ، اودھرلے بنے رندھاوا، شمریز رندھاوا، رندھاوا تے بھالو جٹ، نمبر رندھاوے دا جی۔ نمبر کہندے اک واری فیر ہو گیا جی سٹار دے کھاتے نمبر دا وادھا۔ چودھری خالد جٹ 6 والا لیندا پیا ٹھاٹھ اج دے کبڈی کپ دا۔ آ گیا فیر آ 7 والا جٹ، آ سفیان جٹ، سفیان جٹ میدان دے وچ۔ سمی جٹ ہویا ای مت کے موہرے۔ دیکھ دونے پت جٹاں دے، دونے پت جٹاں دے۔ اک دا پنڈ ہے جی 7، اک دا پنڈ ہے جی 214۔ آ دیکھ، دیکھ، آ بابا جی شیر شاہ ولی دا کبڈی میلہ۔ تاں وڈی ہوندی پئی بلے بلے، تاں بھائی زاہد جٹ صاحب دا فیصلہ، تاں پوائنٹ ہو گیا جی جافلاں دے کھاتے، پوائنٹ the وادھا۔ نمبر اک واری فیر ہویا جی جافلاں دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر کہندے، آ گیا دیکھ حافظ فریاد دا شیر۔ کرے گا اوپن نمائندگی 214 میزبان کمیٹی ٹیم دی۔ حمزہ سنگھیڑے دے پنڈ وڈا کبڈی کپ۔ آ گیا رانا جنید راجپوت پت میدان دے وچ۔ چل بھئی راجپوتا، پا دے کبڈی۔ آ دیکھ بھالو جٹ کتھے رہ گیا۔ آ دیکھ صدقے، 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 ماریا پریس اور پوائنٹ ہو گیا جی کہندے فیر اک واری کبڈر دے کھاتے۔ عادل سنگھیڑا صاحب، طلحہ سنگھیڑا، کرام سنگھیڑا، ارسلان ڈھلوں، نال نال فیصل گل، جتھے وی آ برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ ہاں جی، اگلی ریڈ تے منڈا فیر آ گیا جی، 207 کاپے کھدر والی دی دھرتی ول منڈا بولدا ہے تاں ایس سمیں موہرے چار سٹاپر کھڑے آ 214 دی دھرتی دے۔ بگو گجر کھڑا، کنی والا منڈا لگیا ٹٹ کے سامنے ہویا اور دیکھ کے ڈھولا دفے پورے وجدے ہوئے پہلا میچ کھیڈیا جا رہیا دوئے دن دا۔ اوہ پوائنٹ 207 دے کھاتے منڈا کردا ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا جی ایس علاقے دے سپر سٹاراں دے وچ ناں تاں سمی جٹ دا مان، شمریز رندھاوا جٹ، 205 دی دھرتی اے۔ سمی جٹ دیاں محنتاں منڈے دے پنڈ چوں جھاتیاں ماردیاں۔ چاند سٹیج ول نوں آ جا، چاند سٹیج ول نوں آ جا۔ چودھری خالد جٹ، چودھری خالد جٹ جی لو you اے۔ جٹ دا ناں چلدا، 206 ہووے، چاہے علاقے دے وچ جتھے وی میچ ہووے، چودھری خالد جٹ ہوراں نے پج کے سیوا کیتی اے۔ آ گیا جی بھالو جٹ دا ویرا، آ گیا جی سابا جٹ 206 والے دا ویرا آ گیا جی۔ ایس سمیں چل وی سفیان جٹ 207 والا بولدا تاں ایس سمیں۔ چل وی جٹا کہ ہرا پایا، چٹا چویا، جند ویا کے چھڈی۔ دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی، ٹچ ماریا بگو گجر نوں اور پوائنٹ the کر دو آپاں ایس سمیں 207 دی دھرتی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا 207 دی دھرتی دا۔ چودھری خالد جٹ صاحب ولوں چاند واسطے جناب ہر پوائنٹ تے پیسے ہونے آ۔ چودھری خالد جٹ صاحب، تہاڈا بہت بہت زیادہ شکریہ، چاند واسطے پیسے ہونے آ۔ چل وی آ گیا ادھرلے بنے میدان دے وچ رانا جنید آ گیا۔ چل ببر شیرا، حافظ فریاد تاڑی دا چھندا، ادھر لگ گیا برانڈ 207 دا، بھالو جٹ۔ آ صدقے جٹا، مارو تاڑیاں اک واری بھالو جٹ دیاں، علاقے والیو، مارو ٹکا کے اک واری تاڑیاں۔ پوائنٹ ہو گیا بھالو جٹ دا۔ چل وی آ گیا ادھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ چل ببر شیرا، آ گیا چاند جٹ۔ چل وی آ گیا منڈا جٹاں دا۔ ادھر سمی کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ اور چودھری خالد جٹ صاحب ولوں جناب چاند جٹ دی ہر ریڈ تے پیسے ہونے آ۔ سمی، ہر پوائنٹ ہو گیا جی چاند جٹ دا۔ آ جا۔ آ جا جٹا، آ جا۔ چودھری خالد جٹ صاحب ولوں پیسے ہونے تیرے واسطے۔ چودھری خالد محمود جٹ، ہر ریڈ تے کھلے انعام۔ آیا ای فیر آ سونے دے پاسے ورگا جٹ آ گیا، 7 والا جٹ۔ اپنے پنڈ دے کلب تے کبڈی پا تی منڈے نے، پر نمبر ریفری صاحب کہندے پئے نیں 2-2۔ جھوٹے ای کھا گئے او، کلیاں ویکھ 2-2 پے گئے او۔ نمبر کہندے اک واری فیر شمریز دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا فیر 7 والا جٹ آ گیا، فیر 7 والا جٹ آ گیا۔ اسامہ جٹ 6 والا، طیب جٹ 6 والا، بھالو جٹ دا یار آ گیا میدان دے وچ۔ اسامہ جٹ، پنڈ وچ کالے بھاویں کوئی چونکی اے، جٹ پٹھیاں کماں دا شوقی اے۔ آ دیکھ سفیان جٹ میدان دے وچ ٹچ ماریا فیر تاں زاہد جٹ دا فیصلہ، تاں پوائنٹ ہو گیا کہندے اک واری فیر کبڈر دے کھاتے۔ ہاں جی، رانا جنید فوجی اگلی ریڈ تے آ گیا جی۔ رانا جنید فوجی، 84 آلا، حافظ فریاد تاری دا ببر شیر شاگرد آ گیا جی ریڈ دے اُتے۔ چل وی دھرتی دا دل تک تک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ۔ اوہ لگ گیا بئی ہر time game changer, one main army, بائیاں دی کبڈی دا بئی خطرناک جاپھی۔ آئی بالو جٹ، ساما جٹ دا یار، تیرے خالد جٹ جی تہاڈا جاپھی لگا۔ پر رانا جنید فوجی پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایس سمیں 214 بگو گجر کبڈی کلب دے کھاتے۔ آ گئے چاند جٹ، اسامہ جٹ، اوہدا شاگرد آ گئے۔ ایس سمیں چاند جٹ دا دھاوا، ایس سمیں گوندواں جیہا شریر آ، ہلکی ہلکی قدم اور دیکھ کے نا ماریا پریس، دھکا ماریا، پچھے کیتا جٹ نے۔ آ جاندا ای جٹ بکرے بلاؤندا۔ جٹا، ادھروں وی انعام لے لا۔ ادھر چودھری خالد ہوری وی بیٹھے آ۔ ہاں جی۔ چودھری خالد ہوراں کول وی آ جا جٹا، ادھر وی آ جا۔ چودھری خالد جٹ صاحب ولوں تیرے آسے پیسے ہونے آ۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا، شمریز رندھاوا آ گیا۔ چل وی رندھاویا، موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے۔ آہ لگا منڈا کنی توں ٹرائی کیتی اے، پر آہ جاندا شمریز رندھاوا، سیمی جٹ دا مان، پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ ہو گیا شمریز رندھاوے جٹ دا۔ اور شکریہ جناب ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، جنہاں دیاں پریتاں۔ اور حسن بندیشہ صاحب، گراؤنڈ چ آن کے رابطہ کریو۔ چل وی آ گیا ادھرلے بنے، سفیان جٹ آ گیا۔ چل وی جٹا، دیکھاں گے موہرے چار کھڑے آ، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ اور اج حمزہ سنگھیڑے دا 3 لکھ روپے نال مان سمان ہونا بائی ایسے گراؤنڈ دے وچ۔ جناب ساڈا ویرا حمزہ سنگھیڑا، جیہدا اج 3 لکھ نال وڈا ستمان ہونا۔ استاد پپو بھٹا جی، تہاڈا وی شکریہ اس کپ نوں کراؤن لئی۔ اور جناب استاد شہباز بگو گجر اور بھٹا برادرز، بابا شیر شاہ ولی کبڈی میلہ۔ چل بھئی آ گیا فیر اک واری راجپوت آ گیا، راجپوت۔ سکھاں دی تویتنی آ ڈولے اُتے، چٹے رنگ دا کچھا، کالے رنگ دیاں دھاریاں۔ اک نئیں آ گیا 7 والا جٹ، گیم چینجر کہندے آ، 7 والا جٹ کنگ۔ آؤ صدقے لگا فیر اک واری بھالو جٹ، پنڈ 207، سلیم سیمی دا پینڈو۔ صدقے، صدقے، صدقے سامے جٹ دا یار۔ تاں پوائنٹ ہو گیا جی راجپوت دے کھاتے، نمبر دا وادھا، نمبر اک واری فیر راجپوت دے کھاتے۔ آ دیکھ چودھری کھالیا، آ چاند جٹ فیر آ گیا، جٹ آ گیا میدان دے وچ۔ دیکھ جٹ بھنگڑے پاؤندا، جٹ ویر ویر پاؤندا پیا کبڈی۔ بگو گجر کھڑ گیا کنی مل کے، سمی جٹ وی کھڑ گیا، تلال وی کھڑ گیا۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ بگو جٹ دا شیر دھکے ماردا پیا، تلال ببر شیر۔ تاں نمبر ہو گیا جی چاند جٹ دا۔ جٹا آ جا، جٹا آ جا، اپنا انعام لے جا۔ جناب چودھری خالد محمود جٹ 206 گابے، اوہناں ولوں جائے گا جی چاند جٹ لئی انعام۔ اور جناب حمزہ سنگھیڑے دا اج 3 لکھ روپے نال جیہڑا مان سمان ہونا اے۔ آہ دیکھ لگے سامے جٹ دا شاگرد، بینی پھڑی جوڑ سٹیا۔ علی رضا لگا جی، اسامہ جٹ دا شاگرد، شمریز رندھاوا جٹ۔ آہ دیکھ سانھاں والی کبڈی، ٹک ٹک بیت رہیا سماں۔ چل یارا چل رانا شکیل صاحب، پوائنٹ کیہندا جی ایہہ؟ شمریز رندھاوا تھاپیاں ماردا، پٹ تے انگل کھڑی کردا اور پوائنٹ the کردا وادھا۔ حمزہ سنگھیڑے دی دھرتی دے اُتے اج کبڈی دا یدھ ہو رہیا۔ بابا شیر شاہ ولی کبڈی کپ دا دوآ دیہاڑا کھیڈیا جا رہیا اے۔ سفیان جٹ 207 والا کبڈی پاؤن واسطے ودھیا گراؤنڈ دے وچ۔ 207 پنڈ اے، جٹ پریوار دا کھڈاری آ سمے سفیان نا بھالو جٹ نال پھٹے دے گنڈھے کل ورگی یاری اے۔ آہ دیکھ جٹ پچھے ہٹیا، جٹ پچھے ہٹیا، موہرے وی جٹ ہویا۔ آ جاندے جٹ کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑا جدوں ہندیاں نوں پائی دا۔ ہاں جی، آ گیا ادھرلے بنے اگلی ریڈ تے فیر منڈا۔ یار جنوں جنوں کبڈی دی چس آ رہی نا، یار اک واری ایمانداری نال بھائی، اک واری انتظامیہ کمیٹی واسطے، بھٹا برادری واسطے، سمندری کبڈی کمیٹی واسطے ٹکا کے تاڑیاں۔ آ گیا رانا جنید آ گیا۔ اور دیکھاں گے ادھرلے بنے جناب استاد رانا شکیل صاحب، جناب اوہناں دی وسل ٹیکنیکل طریقے نال، پوائنٹ ہو گیا ایس سمیں رانے جنید دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور جناب ساڈی بھٹہ برادری، بھٹہ بردرز، جناب استاد پپو بھٹہ، ون اینڈ اونلی، جناب جنہاں دا بہت بہت زیادہ شکریہ۔ نال استاد شہباز بگو گجر، بابا شیر شاہ والی کبڈی میلہ۔ آ گیا منڈا چاند جٹ، چودھری خالد جٹ صاحب دیکھنا۔ آ گیا چاند جٹ، اودھرلے بنے لگ گیا سمی جٹ، سمی جٹ، سمی جٹ دا چاند جٹ۔ آؤ جاندے منڈا چاند جٹ، ادھر آ چاند جٹ۔ چودھری خالد جٹ صاحب ولوں تیری ہر ریڈ تے پیسے ہونے آ، تیری ہر ریڈ تے پیسے ہونے بائی، چودھری خالد جٹ صاحب ولوں۔ آ گیا ادھرلے بنے فیر آ گیا منڈا شمریز رندھاوا۔ چل بھئی چل، آ گیا فیر جٹ میدان دے وچ۔ جٹ آ گیا شمریز رندھاوا، چودھری خالے دا مان، سلیم سمی دا مان اے میدان دے وچ۔ تاں ٹچ ماریا اور پوائنٹ ہو گیا کہندے کبڈر دے کھاتے۔ اور رحمان بھرا جتھے وی اے، برائے مہربانی استاد صابر کول پہنچ جے۔ رحمان جتھے وی اے، برائے مہربانی صابر 208 والا دے کول پہنچ جے۔ آ گیا فیر کہندے جٹ میدان دے وچ، سفیان جٹ آ گیا۔ جیٹھ ہاردا وٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ جٹ کہندے فیر دھوناں پٹ ہوندا۔ ٹچ ماریا دیکھ فیر تلال ببر شیر دی ہک دے وچ، استاد بگو گجر دا شیر، 214 پنڈ، ایہدے پنڈ والے متر وی لیندے پئے ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ تاں پوائنٹ ہو گیا کہندے اک واری فیر کبڈر دے کھاتے۔ اسد گل جی، بہت بہت زیادہ شکریہ میرے ویر دا۔ اسد گل، مہران کبڈی کلب، تاں ملک وارث صاحب جی، اکرام گل جی، بہت بہت زیادہ شکریہ۔ دوئے پاسے آ گیا رانا جنید فیر۔ ہاں جی، رانا جنید فوجی اگلی ریڈ تے فیر پولے پولے پمپ دھردا ہویا۔ رانا جنید فوجی 84 دی دھرتی آ، حافظ فریاد عطاری دا شاگرد آ۔ آؤ دیکھ رہا اور رانا شکیل صاحب پوائنٹ ایہہ دھاوی دے کھاتے جوڑدے ہوئے۔ جیہڑا ایہہ ریفری دا فیصلہ منن یوگ آ دا پوائنٹ دھاوی دے کھاتے۔ اک منٹ، اک منٹ، پیار نال، پیار نال، پیار نال بالو، پیار نال ویرے۔ ریفری صاحب نے جو بائی ریفری نے کہہ دینا نا، اوہی منیا جانا۔ چاہے ساری رات آپاں پٹدے رہیے، ساڈی نہیں منی جانی ہیگی۔ جو ریفری نے گل صاحب کہہ دینا نا، اوہی۔ ملک وارث صاحب کتھے اے؟ جناب اسد گل، مہران گل کبڈی کلب دے پردھان جی، 202 کپ۔ ایدوں بعد انشاءاللہ، انشاءاللہ بہت وڈا کبڈی کپ کران جا رہے آ۔ اک رال کنگ USA اے، دوآ بندیشور ہے بیلجیم، BRB metro ہے نا۔ ایہہ 202 دے وچ جیہڑا ایدوں بعد میچ کھیڈیا جانا اے۔ مہران گل کبڈی کپ جیہڑا اے، انشاءاللہ، انشاءاللہ 202 دی دھرتی تے ہون جا رہیا اے۔ اور بائی جی میچ شروع کراؤ جی۔ لے بئی قسم لگے، جیہڑا تاں گھروں کبڈی دیکھن آیا، اک واری تاڑیاں مارو۔ 12-12 نمبر برابر اے۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ 12-12 پوائنٹ برابر اے۔ شہزاد بھٹی کہندے آ نا، اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا۔ دور ہوندے فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا۔ راجے کھیڈے دیکھ نظارا۔ ہوندا اے فراٹا جیویں نیلے بوہڑ دا۔ شان بنے دیکھاں گے چاند جٹ، اودھرلے بنے سمی جٹ۔ آ صدقے، آ جاندا ای، آ جاندا ای منڈا چاند جٹ۔ ادھر آ چاند جٹ، آ جا ببر شیرا آ جا۔ چودھری خالد جٹ صاحب ولوں تیری ہر ریڈ تے پیسے ہونے آ۔ اور اج حمزہ سنگھیڑے دا 3 لکھ نا، اج 3 لکھ نا وڈا سنمان ہونا، وڈا مان سنمان ہونا اج۔ جناب اج حمزہ سنگھیڑے دا 3 لکھ نا مان سنمان ہونا۔ بہت شکریہ۔ اور جناب اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ، جناب بابا شیر شاہ ولی کبڈی میلہ، جناب ساڈی بھٹہ برادری، بھٹہ بردرز، جناب جنہاں دیاں محبتاں، پیار، جنہاں دیاں پریتاں۔ لو جی، 207 دے پوائنٹ نیں 13 اور 214 دے پوائنٹ نیں 12۔ 12-13۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو اک واری۔ آؤ صدقے۔ اور کہندے کہ 12-13، کہ ایویں کاہلی کر گئی چھڈن دی، ایویں کاہلی کر گئی چھڈن دی، تھوڑا پرکھ تے لیندی یاراں نوں۔ ہاسے ساڈے لٹ کے لے گئی، دکھی کیتا دلداراں نوں۔ توں جتھے جانا جا اڑیے، اسیں دل وچ تینوں کڑھ دتا۔ ہن دھوکھے کھا کھا سجناں نے تیرا نام وی لینا چھڈ دتا۔ ہن دھوکھے کھا کھا سجناں نے تیرا نام وی لینا چھڈ دتا۔ دوجا دیہاڑا، چک نمبر 216 گاہبے، جلال آباد، بابا شیر شاہ۔ فیر شمریز رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ میدان دے وچ آ گیا۔ فیر اک واری ٹچ ماریا تاں پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ بھا جی، ایہہ تھوڑی جیہی ساؤنڈ سیٹمنٹ کرو اپنا۔ ہاں جی جناب، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 214 دا۔ 13-13 پوائنٹ جیہڑے آ برابر چل رہی اے کبڈی۔ اج پورا ٹھاٹھاں والا ماحول آ۔ ہر میچ سنگھ پھسنے آ، ہر میچ دے وچ ای نا کڑاکے پینے آ، پٹاکے پینے آ، کاکے کھہنے آ۔ عابد بدیشا جی، آ گیا جی سفیان جٹ 207 والا۔ ماریا پریس، پچھے کیتا جٹ، تیز پیراں دا چھولا، پنڈے چ کبڈی آ اور پوائنٹ دا کردا ہویا پاندا ایس سمیں 207 دے کھاتے۔ رانا جنید فوجی اگلی ریڈ تے فیر دھاوا بولن لئی تیار بر تیار۔ منڈا راجپوتاں دا رانا جنید فوجی دا دھاوا ایس سمیں کہ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، ڈکن دی جرأت ہے اج کیہڑے ساہن وچ، ہتھ لا کے وانگ بجلی تے جاؤں گا، ہتھ بکرے بلاؤں گا۔ آہ دیکھ شیرا، اوہ لگ گیا، لگ گیا کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اسیں بولدے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ ایہہ پرانا پاپی آ بئی کبڈی دا، جد جی چاہے پاسا پلٹ لیندا، جتھے لوڑ ای واج مار لئی، اوہ متراں نے موڈھے اتے رکھی ہوندی آ۔ آ جا وی بالو آ جا، چودھری اسد گل کولوں، چودھری خالد جٹ جی۔ میں پہلاں ای سوچ رہیا سیگا، چودھری شان بھٹہ ہوریں وی آ گئے آ، ہن دکھ ٹٹ جانے آ سارے۔ آ جا وی آ جا، بالو آ جا، اپنا نام لے جا۔ منڈے نوں دوو جی انعام۔ اوہ اسد گل کول وی لینا جا کے۔ دوئے پاسے وی، اودھر وی جٹ ویہر گیا جے، اوہ وی جٹ ویہریا کھڑا جے، اوہ وی گراڑی اڑا گیا جٹ، سمی جٹ لگیا جی۔ اوہ جٹ نا، جٹ نوں جٹ۔ بھٹہ جی چس لوو تسیں، دکھ توڑے آ کبڈی والے۔ ٹک یار تاڑیاں، قسم لگے تاڑیاں یار، سارے رل کے یار۔ او سرا ہو گیا، اک واری مارو تاڑیاں جلال آباد والیو۔ او صدقے۔ چل وی آ گیا ادھرلے بنے فیر کہندے، آ گیا منڈا شمریز رندھاوا۔ ادھر آ گیا کلب، صوفی سخاوت کبڈی کلب، بابا نذیر صاحب، صابر ایئر فورس والا ساڈا ویرا جناب، اوہدا سیٹ آ گیا تگڑا۔ اک واری مارو تاڑیاں ٹکا کے پوری ٹیم واسطے۔ آ گیا صوفی سخاوت کبڈی کلب میدان دے وچ جناب، سارے منڈے انٹر ہو گئے آ۔ ادھرلے بنے آ گیا فیر ریڈ تے منڈا سفیان جٹ آ گیا۔ چل وی جٹا، اودھر دیکھاں گے، چار جاپھی اے، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے، اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیتے گا۔ آ لگ گیا منڈا کہندے بگو گجر دا شیر، پر رانا شکیل صاحب دی وسل ٹیکنیکل طریقے نال۔ اج لک وی گڈ نظر آ رہی اے رانا شکیل صاحب۔ ہاں جی، ویل ڈن جناب، گڈ لکنگ۔ یار گل ایداں، آہ جیہڑا میچ ہو رہیا، ایہہ فائنل وی آ تے پورے ٹورنامنٹ دا نچوڑ وی آ۔ ایہہ سارا ای زور ایس میچ تے لگ جانا تے یار ایہناں دو ٹیماں واسطے تاڑی بندی آ۔ پورے گراؤنڈ دی تاڑی بندی یار، 214 واسطے تے 207 واسطے۔ اور مزے دی گل ایہہ وی 207 تے 214 ذاتی پنڈ میرے نیں۔ آ لو جی۔ ہاں جی، صوفی سخاوت کبڈی کلب 208 جیہڑا گراؤنڈ دے وچ پج گیا۔ جناب پروفیسر خاور حسین۔ آ ویکھ یارا، او جٹ فیر ویہر گیا۔ او 7 والا جٹ فیر ویہر گیا، چمبڑ گیا، لاک لا گیا۔ بئی جیہڑا قسمے ہن وی تاڑی نہیں نا ماردا، اوہدے ڈھڈ چ نا بے ایمانی بھری اے۔ تاڑیاں مار سارے رل کے یار جٹ لئی اک واری۔ بالو آ جا، بالو آ جا، بالو آ جا، بالو آ جا۔ کہ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائیں ہے نیں ایہدے کولوں ڈردے، جنہاں نے پھڑیا رج توں تائی، رج توں آ جٹ آ ایہہ۔ پروفیسر خاور حسین آف UK، جناب ڈاکٹر شہزاد کلیار کویت، ڈاکٹر بابر سلطان کلیار اور جناب صوبیدار میجر عبدالرشید صاحب۔ آؤ ویکھ دوئے پاسے رانا شکیل صاحب دسن گے پوائنٹ کنا جی ایہہ۔ رانا صاحب دسو ایہہ انک کیہڑی ٹیم دا؟ Hello, hello. اک منٹ ویرے۔ اک منٹ، ریفری دی وی گل سن لو بائی، اوہ ایتھے۔ ریفری رب نہیں ہیگے ویرے، اللہ معاف کرے، کیہڑے گلیں پئے او تسیں بھا جی؟ ایہہ غلطی، اک منٹ ریفری صاحب، ریفری تے گل نہیں ویرے کسے بندے نے پینا، تہاڈی مہربانی اے۔ ہاں، بالو، نا میری جان، نا ببر شیر۔ یار، باہروں بندے باہر وچ نہ جان، باہروں بندے نہ وچ جان یار۔ کوچ گل کر سکدے، باہروں بندہ کیہڑا ہوندا یار وچ جان والا؟ ایہہ جیہڑا نا کبڈی دے خلاف گل کیتی جا رہی اے، جیہڑے باہروں عوام آ رہی اے۔ ریفری نوں کوئی بندہ تنگ نہ کرے، مہربانی۔ بھائی شکیل، استاد شکیل۔ ریفری نوں کوئی بندہ گل نہ مہربانی کرے۔ ہاں۔ یار 7 آلیو، اسیں تہاڈی اگے منت کیتی آ تے تہاڈا دور میں اعلان کیتا وی میرا پنڈ آ۔ اللہ دی قسم اے، سراسر یاسی کرن ڈیا بندے ریفری نال۔ میچ دا نا عہدہ دے دو بگو نوں۔ نہیں، نہیں یار، دساں کی آ؟ بالو۔ بالو چل، بالو۔ نہ مل۔ بائی، کھڈاری بندہ توں ہو، کھڈاریاں نوں پتہ ہوندا۔ بالو، ایڈا وڈا کھڈاری آ، حوصلے وڈے رکھو یار۔ یار، دساں کی آ، ریفری ساڈے سانجھے آ، ایہناں نے جیہڑا وی فیصلہ دینا نا، امانی قرآنی فیصلہ دینا۔ باجوہ جی، ایداں ای آ، امانی قرآنی فیصلہ یار دینا۔ چاہے 207 جتے، چاہے 214 جتے، ریفریاں گھرے کیہڑا انعام جانا ہوندا۔ اس کر کے اودن وی 448 نشہرن ویرے ایہی گل ہوئی سی میٹنگ وچ، کہ ریفری جو کہنا ویرے اوہی ہونا۔ تاں بالو ویرے نا کول ڈاؤن۔ استاد سلیم، جیہڑا وی فیصلہ ہے نا، ایہنوں آپاں ہاں جی، کیونکہ ریفریاں نے وی اپنی امانی قرآنی فیصلے دینے ہوندے آ، ایہناں دے فیصلے مننا ساڈا حق بندا، کیونکہ ایہناں نوں آپاں منصف بنایا ہوندا۔ کوئی وی گیم ہووے، کوئی وی سپورٹس ہووے، جیہڑا ریفری ہوندا نا، اوہنے امانی قرآنی فیصلہ دینا ہوندا، مشترکہ فیصلہ۔ اور اس کر کے اور عوام ٹھٹھ لے رہی اے پورا۔ جے چس آ رہی، تاڑیاں اک واری ٹکا کے مارو کبڈی دیاں یار، صدقے۔ بھائی سلیم، او بالو، پوائنٹ تیرا، تیرا منڈا کلمہ پڑھ کے کہہ دے وی نہیں ٹچ، اوہنوں لیا لا کے۔ ہاں۔ ویرے اک منٹ، اک منٹ۔ استاد جی اک منٹ، تاں بگو اک منٹ کھلو جاؤ یار۔ تسیں کسے نوں مائیک نہیں پھڑاؤنا ہن، چاہے جیہڑا وی اے۔ مہربانی کرنی آپاں ہن۔ تاں بھٹہ جی، فیصلے اودھر ای کرو، ایداں عوام نوں سنا کے فیصلے نہیں ہوندے ہوندے۔ ہاں جی استاد جی، فیصلے اودھر کرو جیہڑے کرنے آ۔ ٹھیک آ، پوائنٹ کیہندا جی ایہہ؟ جاپھی دا۔ بگو۔ اک منٹ۔ رانا شکیل صاحب، ایہہ پوائنٹ کیہندا؟ اک منٹ، فیصلہ لے ہونا۔ استاد شکیل جی، او اک منٹ کھلو جا، اک منٹ، دل اک منٹ۔ رانا شکیل صاحب، استاد احد، ریفری دسن گے، بالو اک منٹ، ریفری دسن گے، آپاں اوہی اعلان کر دینا۔ چودھری ریڈر دا جی، پوائنٹ ریڈر دا جی، ٹھیک آ، راضی او؟ اک واری تاڑی مارو تے میچ شروع کراؤ یار۔ بگو ٹھیک اے؟ بگو میری جان، ہن کوئی وی مائیک چ اوداں دے الفاظ آپاں نہ ای کہیے تے چنگی اے۔ لائیو جاندے پئے آپاں استاد جی۔ مہربانی کرو۔ او بالو، میرے پنڈ دا بندہ صرف اک استاد ناجی آ، صرف اک ناجی آ۔ ساڈے ریفری نوں وی دھکے تسیں، جے اسیں ایتھے کوئی گل کیتی تاں لوکاں آکھنا بگو نے ایہناں نال زیادتی کرتی آ۔ ساڈے نال زیادتی تسیں کرن ڈئے جے، جنی کیتی جاندی اے۔ بالو بھا جی۔ یار، اک اک کوچ، باقی باہر ہووے یار۔ 7 والے۔ اک کوچ 214 دا، اک 207 دا، باقی باہر ہو جاؤ یار۔ باقی دل چل، دل تسیں کڈھو نا باہر جا کے، دل چل پت۔ استاد سیمی، تیرے پنڈ دا کوئی وی بندہ 7 دا آ گیا، 5 پوائنٹ اسیں خلاف دے دینے، دس دے پنڈ آلیاں نوں۔ فیر نہ آکھیں دسیا نہیں۔ اوئے بھالو، او یار، او سائی the number جے، اوئے وقار، او وقار توں علاوہ گراؤنڈ دے وچ کوئی بندہ نہ آوے یار۔ 14 دا وی کوئی نہ آئے، جے 14 دا آیا، پوائنٹ اوہدے وی خلاف ہونے جے۔ ایہہ مہربانی آپاں کرنی ویرے، کبڈی دا مطلب ای چنگیائی بھلائی آ۔ دوئے پاسے آ گیا جے، آ گیا فیر 5 والا شیر، آ گیا 5 والا چیتا میدان دے وچ۔ ٹچ ماریا گونگے دی ہک دے وچ۔ آ دونے سانجھے پنڈاں دے آ، اک پنڈ دے آ۔ تاں سجنے شریک بن گئے۔ پوائنٹ ہو گیا کہندے شمریز دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ ہو گیا شمریز دے کھاتے، پوائنٹ the وادھا۔ فیر اک واری آ گیا سفیان جٹ۔ چل بھئی جٹا، پا دے کبڈی، جٹ دی پیندی ریڈ۔ سمی جٹ کھڑ گیا، طلال گل کھڑ گیا، کیہڑا کرائے گا؟ بلے بلے لگا فیر اک واری طلال ببر شیر 14 والا جٹ دا۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دے کھاتے۔ آ گیا شمریز رندھاوا جٹ۔ چل وی رندھاویا، 205 والا آ گیا منڈا۔ استاد سیمی جٹ دا شیر پورا مان کردا۔ دیکھاں گے شادا گجر، شاتی جٹ وی مان کردا پورا۔ اودھرلے بنے بھالو جٹ، بھالو جٹ، آر دوجے بنے شمریز رندھاوا۔ آؤ جاندے منڈا رندھاویاں the point the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے۔ یار باقی بندے پرلی سائیڈ تے۔ آ گیا ایدھرلے بنے فیر منڈا چاند جٹ آ گیا۔ چل وی جٹا، کہندا کھڑکدے آں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ تے سوہنی پاؤندا پڑ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نوں۔ ویکھ مترا، اودھر سمی اور سمی جٹ، سوری، سمی جٹ لگ گیا۔ سمی جٹ، سمی جٹ، جٹ، ایدھر چاند جٹ، مارو تاڑیاں۔ جٹ، سمی، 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 ات سرا، اینڈ 216 جلال آباد والا کبڈی کپ۔ کپ۔ بڈھا برادری زندہ باد۔ لے بئی 18 پوائنٹ بگو گجر دے اور 207 دے پوائنٹ آ 19، 18-19 دا مقابلہ کھیڈیا جا رہیا گراؤنڈ دے وچ۔ پورا ٹھٹھ وج گیا پہلے میچ دے اتے ہی۔ پورا سواد ہے، اک ریڈر دو کبڈیاں پا سکدا ہے۔ آہ دیکھ لگا علی رضا، آہ اسامہ جٹ 206 والے دا شاگرد لگا ای، کنگ لگا جی 206 والا، اسامہ جٹ دا شاگرد۔ بینہی پھڑی آ رانے دی، چل رانا چل، ٹک ٹک ذرا بیت رہیا سماں۔ نمبر کیہدے کھاتے ہوندا ایہہ؟ نمبر کنگ دا۔ چودھری خالد جٹ جی آئے، آ جا وی آ جا، کنگ آ جا، اسامہ جٹ لائیو چس لے رہیا تیرے سٹوپاں دا۔ ایدھر آ وی کنگ، ایدھر آ۔ چودھری خالد جٹ 206 والے، اوہناں نوں جائے گا انعام ایس سمیں کنگ لئی۔ دوئے پاسے آ گیا جی سفیار جٹ۔ پورا ٹھاٹھاں والا ماحول کہ سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نہیں دنیا دیوانی جٹ دی، ارب صبا ہے نشانی جٹ دی، ایویں نہیں اوہ دنیا دیوانی جٹ دی۔ آہ دیکھ ذرا جٹ جاندا پوائنٹ the کردا ہویا وادھا 207 کاپے دی دھرتی دے کھاتے۔ شمرید رندھاوا جٹ دوئے پاسے۔ چل وی چل، آ گیا فیر شمرید رندھاوا جٹ۔ ایدھر شان بھٹہ وی کالا سوٹ پا کے بیٹھا سٹیج تے، کالا جوڑا پا اج ساڈی فرمائش تے۔ ایدھر شان بھٹہ بھرا، تنویر بھٹہ، دین بھٹہ، استاد پپو بھٹہ، عاقب بھٹہ لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ ملک وارث دے لاگے پیندی ریڈ، اسد گل مہران کبڈی کلب والا آ بالکل لاگے پیندی ریڈ۔ آ لگا ای سمی جٹ، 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 نا، نا، نا۔ او تاڑی بندی کہ نہیں؟ ایہنوں کہندے ای کبڈی۔ ہاں جی، ایہنوں کہندے آ کبڈی۔ آ گیا فیر منڈا رندھاوا۔ چل وی آ گیا شمریز رندھاوا جٹ۔ چل وی رندھاویا، آ گیا منڈا رندھاویاں دا۔ اودھرلے بنے ٹرائی کیتی اور بھائی زاہد جٹ صاحب 373 بیجا پور جناب ساڈے اس میچ نوں سپروائز کردے پئے نیں۔ اک سائیڈ تے دوجے بنے جناب استاد رانا شکیل صاحب، چیف ریفری عدنان باٹھ، سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں، جناب استاد سلیم سمی جٹ دا پورا پیار، بابا شیر شاہ ولی کبڈی میلہ 216 گاہبے جلال آباد دی دھرتی۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا سفیان جٹ آ گیا۔ چل وی جٹا، پا دے کبڈی، سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ آؤ دیکھاں گے کنی والے جاپھی نے ٹرائی کیتی ہے۔ آؤ جاندا سفیان جٹ، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے چ۔ ہاں جی، پوائنٹ ایس سمیں سفیان جٹ جوڑدا ہویا۔ یار قسمے آ نا دو کپ کرائے آ سرداراں نے، کروڑاں روپے لائے آ، لیکن اینا چس نہیں آئی ہیگی۔ جیہڑے بابے دے میلے جا کے اک واری بابے نوں منن والے تاڑی مارو سارے رل کے ذرا۔ ایڈی چس والی کبڈی جیہڑی بابیاں دے عرس مبارک تے کرائی جا رہی ہے۔ آئی بھالو جٹ، رانا جنید فوجی، بھالو جٹ، رانا جنید فوجی۔ آ جاندے رانا جنید فوجی۔ نمبر دسیے جی، ایہہ 23 پوائنٹ آ جی 207 دے اور 21 پوائنٹ 214 دے۔ 23-21 دا مقابلہ کھیڈیا جا رہیا ہے۔ اگلی ریڈ تے منڈا آ گیا چاند جٹ، آئے جٹ بھروسہ، اور کدی سجے تاں کدی کھبے۔ بگو گجر دی چین۔ آ لگے سمی جٹ، جاندے چاند جٹ، پوائنٹ the وادھا کردا ہویا 207 دے کھاتے۔ تھاپیاں وجدیاں، للکارے وجدے آ، پورا سواد۔ صابر حسین ایئر فورس والا، صوفی سخاوت کبڈی کلب، کوچ نذیر ہوراں دا کاپی گراؤنڈ دے وچ میں ویکھ رہیا۔ آ گیا فیر جی، چاند آ سٹیج تے آ۔ آ گیا فیر شمریز رندھاوا جٹ، سلیم سمی جٹ دا مان، کنگ نے دھکا ماریا۔ او پوائنٹ ہو گیا کنگ دا، او پوائنٹ ہو گیا چیک نمبر 207 دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے کیہڑا منڈا پائے گا کبڈی؟ سفیان جٹ آ گیا۔ سفیان جٹ میدان دے وچ، 7 والا جٹ، 7 والا جٹ۔ چیک نمبر 214، نمبر 21، چیک نمبر 207، نمبر 25۔ پیندی ریڈ سفیان جٹ دی۔ ملک وارث صاحب، دیکھ لو ریڈ۔ اسد گل، سرا ہو گیا اج، ات ہو گئی آ۔ آ دیکھ، آ دیکھ، صدقے، صدقے، صدقے۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دا۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دا۔ علی رضا بھٹہ، تنویر بھٹہ، شان بھائی، باہروں عوام نہ آوے یار۔ بھٹہ برادری۔ باہروں عوام توں پرہیز کرو۔ بھٹہ برادری کتھے اے؟ ہیلو۔ بھٹہ برادری عوام توں پرہیز کرے۔ پپو بھٹہ جی، کتھے تہاڈے؟ اپنی کمیٹی۔ میچ 207 ون، بھالو جٹ، ودھائیاں۔ صاحبہ جٹ 206 ودھائیاں، سفیان جٹ ودھائیاں۔ لو جی، پوائنٹ وی سن لو، پوائنٹ وی سن لو۔ 207 دے پوائنٹ نیں 26 اور 214 دے پوائنٹ نیں 21۔ مارو یار اک واری 207 دیاں تاڑیاں۔ حمزہ سنگھیڑا جی، دھن دھن ہو گئی اے۔ اور کہندے نا پٹاکے ہو گئے آ اور بائی پورے پٹاکے پے گئے آ۔ اور ہار جت ویرے جیہڑا نا اوہ گراؤنڈ the حصہ ہوندا۔ میاں عثمان اشرف جی، رانا وجاہت صاحب، تہاڈیاں محبتاں دا سلام۔ میاں عثمان اشرف جی، اج نا ساڈے ایس ببر شیر دا، حمزہ سنگھیڑے دا 3 لکھ نقد راشی نال مان سمان کیتا جانا اے۔ جنہاں نوں ایہہ مان سمان ہونا نا، کہندا نا یار جیہڑے ہوندے آ کہ شیراں دے یار وی شیر ای ہوندے آ تے خاناں دے خان پروہنے ہوندے آ۔ جناب محمد آصف جی دبئی والے، ایسے ہی دھرتی دے جناب اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں اور شامی سنگھیڑا، ایہناں ولوں حمزہ سنگھیڑے دا اج 3 لکھ روپے نال جیہڑا نا مان سمان ہونا اے۔ سو ڈھیر ودھائیاں سنگھیڑا جی تہانوں، تہاڈے متراں نوں۔ لے وی عوام باہر چلو، اگلا میچ شروع کرائیے۔ عوام باہر جاوے تاں آپاں اگلا میچ جیہڑا نا شروع کرائیے جلد از جلد۔ شان بھٹے ہوری جناب متر پج گئے اج۔ جناب چوہدری محمد خان، عالم پپو بھٹہ جی، تنویر بھٹہ، علی رضا بھٹہ اور علی شان بھٹہ، عدیل بھٹہ اور احمد بھٹہ، عاقب بھٹہ اور فوجی سناول بھٹہ۔ جناب بہت بہت شکریہ، بھٹہ برادری دیاں محبتاں نوں سلام۔ لے وی 207 نوں، 214 والے تہانوں وی رب، ایہہ کہندے نا، جتن جتن ہر کوئی کھیڈے، ہارن کھیڈ فقیرا ہو۔ بھئی جت جیہڑی ہوندی آ نا، ایہہ تاں ہر بندہ خوش ہوندا، لیکن ہار دے وچ من لاؤنا ایہہ گھٹ بندیاں دا کم ہوندا۔ پپو بھٹہ جی، لو جی وچار سانجھے کرو اپنے۔ سب توں پہلوں تے بئی 207 نوں میرے ولوں مبارک اور پورے ٹورنامنٹ ولوں مبارک۔ ہن تھوڑی جیہی مہربانی ایہہ کرو، آہ ساڈا گراؤنڈ ویہلا کرو تے تہاڈی مہربانی۔ آڑے میرے ورگے آ نا، سارے باہر آ جاؤ جنے وی نیں، تے محنتی آ۔ تے 207 نوں بھائی بدیشا صاحب، بھائی خان، سلام پیش بھئی تے مبارک ہووے۔ باقی آہ ساڈے گراؤنڈ نوں تسیں بحال کرنا، علاقے نے بحال کرنا، کوئی کلے بگو گجر تے پپو نہیں کرنا، علاقے نے کرنا جی۔ تہاڈے تعاون نال ہونی آ تے تہاڈا تعاون ہویا تے انشاءاللہ اگانہہ وی ایسے طرح ای ایس میلے تے جنا چر میری زندگی آ، میں کوشش کردا رہواں گا ایس میلے تے کبڈی ہوندی رہوے۔ یار تاڑیاں مارو پپو بھٹے لئی وی۔ 207 والیو ڈھیر ودھائیاں۔ ہن مزہ تاں 8 والے سٹاپ تے ڈھول وجدا جاوے پنڈ نوں نا، تاں فیر چس آ۔ 207 گابے ودھائیاں۔ ایتھوں وی آپاں بھٹی جی عوام باہر کڈھی۔ تیمور چیمہ صاحب، تہاڈا وی سواگت اے، آؤن والے سارے متراں دا۔ گراؤنڈ ہن آپاں خالی کرا دئیے، گراؤنڈ خالی کراؤنا۔ عدیل بھٹہ جی، گراؤنڈ آپاں کلیئر کراؤنا، مہربانی کرنی اے، گراؤنڈ خالی کر دیو۔ بہت شکریہ جناب اسد گل ساڈا ویرا، جناب مہران گل کبڈی کلب دا جناب کوچ اور جناب ایہہ پروموٹر وی اے جناب کبڈی دا۔ 203 رانا مجاہد کبڈی کلب نال وی پوریاں محبتاں، کبڈی نوں پروموٹ وی کردا، سپورٹ وی کردا، کوچ وی اے۔ اوہدے نال ملک وارث صاحب، تہاڈا وی شکریہ جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ جناب ست بسم اللہ ملک وارث صاحب، کبڈی نال محبتاں، کبڈی نال چاہتاں، کبڈی نال پیار پورا۔ اور جناب اسد گل ساڈا بائی، جناب اوہدے ولوں جناب ساڈے تناں کمنٹیٹراں واسطے جناب ڈھیراں انعام، محبتاں دا، پیار پریتاں دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ اور بائی اسد گل ولوں اعلان اے کہ انشاءاللہ آپاں کل وی اعلان کیتے سی کہ سیمی فائنل دے بیسٹاں واسطے اور فائنل دے بیسٹاں واسطے، دو سیمی فائنل جیہڑے ہونے آ جناب، دوواں وچوں جناب بیسٹ جاپھی تے بیسٹ ریڈر اور فائنل دے بیسٹ ریڈر تے بیسٹ جاپھی واسطے کٹاں ہونیاں اور شمریز رندھاوے دا 10,000 نال مان سنمان ہونا۔ اسد گل ساڈے بھرا ولوں جناب، ایہدا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ ہاں جی، اسد گل، اوہناں ولوں جناب جیہڑا ایہہ مان سمان آ، جناب سیمی جٹ دا، جناب بھراواں توں ودھ کے یارانہ۔ دو جیہڑے میچ سیمی فائنل ہونے آ، سیمی فائنل دے بیسٹاں نوں اور فائنل دے بیسٹاں نوں کٹاں، شمریز رندھاوے دا 10,000 روپے نال مان سمان۔ اوہ دیکھ ذرا، لگ گیا وڈا بائی، لگ گیا۔ اج چھوٹیاں دی واری نہیں آنی ہیگی علی جوڑے، اج وڈا بائی آیا۔ مانا جٹ لگ گیا بائی 8 والا۔ آؤ لگے صوفی سخاوت کبڈی کلب دا کھڈاری پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایتھے آ شکیل، ایتھے آ پچھے۔ تاں آ گیا فیر کہندے جی۔ آیا ای صابر دا شیر میدان دے وچ، ایئر فورس والا صابر۔ پورا مان کردا نیاب ڈی جے والیو، پورا مان کردا۔ آ گیا فیر مدثر ورک میدان دے وچ۔ چل بھائی ورکا، پا دے کبڈی۔ ورک دی پیندی ریڈ، پہلی ریڈ ورک دی۔ 208 والا ورک، صوفی سخاوت کبڈی کلب، چودھری بابر سلطان کلار پروموٹر۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ نمبر ہو گیا اک واری فیر کبڈر دے کھاتے آ گیا فیر۔ دھرتی ہے جی 373 کرمسر دی۔ استاد جناب شہباز گجر، طاہر جٹ، اوہناں دا شیر میدان دے وچ آ گیا۔ وڈا بھائی کھڑ گیا کنی تے، مانا جٹ آرمی والا، نال آ گیا عبداللہ جوڑا۔ ایہہ وی آرمی چ آ منڈا۔ تیک ورک دا شیر عبداللہ جوڑا جٹ، صابر ایئر فورس والے دا مان، مولوی نذیر دی محنت۔ بلے بلے، سرا سواد ات، بلے بلے بلے، چیک نمبر 216 والا کبڈی کپ۔ ایہہ وڈی بلے بلے، عبداللہ جوڑا، جوڑا تے نمبر ہو گیا جی۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے فیر منڈا، چل وی کبڈی پاؤن واسطے منڈا گلاں دا۔ چل وی کبڈی پائے گا عظیم گل۔ دھرتی ماں نوں ٹیکیا متھا، ماری پڑ تے تھاپی۔ آ گیا عظیم گل۔ چل وی گلا، کہندا تیرے حال حوالے چنگے لگدے نیں بئی، دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ انکھ منکھ نال کبڈی پا رہیا عظیم گل۔ آر دیکھاں گے، دوجے بنے ٹرائی کیتی ہے۔ پوائنٹ ہو گیا عظیم گل دے کھاتے، پوائنٹ ہو گیا صوفی سخاوت کبڈی کلب، صابر ایئر فورس والا ساڈا ویرا، اوہدی ٹیم دے کھاتے۔ آ گیا ادھرلے بنے لڈو بھٹی، چل وی بھٹیا۔ آر دیکھاں گے، لگ گیا علی جوڑا، علی جوڑا لگ گیا، علی جوڑا۔ آر دوجے بنے لڈو بھٹی، لڈو بھٹی دا علی جوڑا۔ دیکھاں گے، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے تاں چھل دیندے نیں۔ اور بائی جی جیتو ٹیماں جیہڑیاں، 203 جناب صاحب برہان لکھن، 69 کبڈی کلب برہان لکھن ہوراں دا، اور نال نال 207۔ آ جاؤ جی، اپنے ڈراز ویکھ لو، بگو گجر کہہ رہیا ٹائیاں ہون لگیاں۔ 469 برہان لکھن کبڈی کلب، 203 بھولا گجر، 207 بھالو جٹ۔ ہر ٹیم دا اک اک نمائندہ جیہڑا آ کے اپنے ڈراز ویکھ لے بگو گجر ہوراں دے کول۔ مدثر ورک 208 والا آ جاندا اے منڈا ورکاں دا، کہ ماری جدوں چھال لا کے زور پٹا نال، اکھ دی چمک دا کمال جیہا ہو گیا۔ ساگر حسین 208 میرا شہزادہ، اور نال نال جناب ساڈے پروفیسر خاور حسین یو کے، اور جناب ڈاکٹر شہزاد کلیار کویت، ڈاکٹر بابر سلطان کلیار۔ او لگ گیا پاسے تے، سونے ورگا جٹ آ ایہہ۔ جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ آئی جٹ، سہیلا جٹ 208 والا پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور عابد بدیشا جی 209، زبیر جٹ جناب 224۔ آ چودھری ذوالفقار ڈھلوں جی آ رہے آ۔ لے وی نمبردار جی تشریف لے کے۔ ہاں جی، جناب چودھری عباس پپو سنگھیڑا، بابا ذوالفقار ڈھلوں نمبردار آ صدقے جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب، ست بسم اللہ جی۔ ہاں جی، بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جناب، نال نال سنگھیڑا جی جناب، میرے سٹیج دی زینت، ساڈا مان جناب، ڈھیر ڈھیر سارا شکریہ۔ اگلی ریڈ تے جی جناب منڈا دوئے پاسے آ گیا جی، او لگ گیا مانا۔ نا بھئی، بیلنے چ وٹا ماریا، کتھے جا ہن۔ ہاں جی، بہت شکریہ جناب چودھری عباس سنگھیڑا صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب تشریف فرما نیں اور نال نال جناب بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار، بہت مہربانی، شکریہ۔ او ہو۔ چل وی چل، چل وی بابا جی ذوالفقار ڈھلوں جی۔ طلحہ گیا۔ طلحہ، طلحہ، طلحہ۔ سرے دا، سرے دا، سرے دا ریڈر تاں سرے دا ہی جپھا ہو گیا۔ طلحہ دس، اوندے میلے چ تیرے نال نبڑاں گے۔ پوائنٹ ہو گیا جی سٹاپر دا، بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جی، جناب نال نال سنگھیڑا جی، ساری سنگت دا بہت شکریہ جی۔ ایتھوں اعتراض بہت آ رہیا، استاد پپو بھٹہ صاحب کہہ رہے، یار بچیاں نوں تاں تھوڑا تھوڑا پچھے کر دیو یار، مہربانی کرنی، جالی توں یا باہر ہی کڈھ دیو، کیونکہ جگہ کافی خالی آ، ایتھوں آپاں ماحول خراب نہیں کرنا۔ ذرا مہربانی کرنی، ذرا ایتھوں ذرا ایہہ کلیئر کر دیو، تھوڑی جگہ خالی کر دیو، برائے مہربانی جگہ خالی کر دیو۔ بہت شکریہ جناب چودھری عباس سنگھیڑا صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور بابا ذوالفقار ڈھلوں نمبردار، جنہاں نے کل 50,000 روپیہ بائی کمیٹی نے تعاون کیتا ہے، جناب ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار جناب اوہناں ولوں۔ جناب میرے واسطے وی 500 روپیہ، محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں جناب، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ ایدھرلے بنے دیکھاں گے ایہہ ٹیماں۔ آ یار ڈراز پین لگے، 207 دا اک بندہ، 203 دا، 69 دا۔ تے ایتھوں اٹھ ای ون ہون ڈئی آ، اسیں ایہناں دے وچ اٹھ لکھ دتی، جیہڑی ایہناں چوں جتے اوہ آ۔ منٹ مار کے آ جاؤ، ڈراز پین لگے، اتوں ای میچ فیر شروع ہونا، ٹائم تھوڑا آ۔ یار آ جاؤ، ٹیماں جیتو، آ جاؤ یار، آ جاؤ، جلد سے جلد آ جاؤ۔ دلہ جوڑا پہاڑ دا پاندا کردا ہویا آپس دے دا فیورٹ سٹاپر آ جی ایہہ۔ اگلی ریڈ تے منڈا آ گیا جی ایس سمیں عظیم گل آ گئی۔ منڈا گلاں دا عظیم گل 208 والا، پولے پولے پمپ دھردا ہویا۔ چل وی گلا، بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جی، عباس گیڑا جی تہاڈیاں محبتاں نوں، شان پٹا جی، چودھری خالد محمود جٹ 206، جناب اسد گل، اسد گل نوں جناب اک اک 1000 روپیہ ساڈے لئی حوصلہ افزائی دا۔ 203 دا بندہ آیا جی، 203، 203 والیو نمائندہ بھیجو۔ اسد گل جی، اسد گل کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا۔ تے گلاں نال نئیں مترا چدھراواں ہوندیاں، ایہدے لئی پیسہ نئیں، ایہدے لئی تاں دل چاہیدا۔ چدھراواں پیسے نال نئیں ہوندیاں بابا ذوالفقار ڈھلوں جی، ایہہ دل منگدیاں ہوندیاں۔ شکیل ایداں ای آ نا، چدھرا کرنا ہر اک آری ساری بندے دا کم تاں تھوڑی آ ایہہ۔ چدھراواں دے لئی نا، آہ ویکھ طلحہ آ گیا ریڈ پان واسطے۔ اگر ہن ایہناں نوں پھڑیا نا تاں بعد چ شامیں مکاں گے ایہناں نال۔ چل طلحہ چل۔ بگو گجر صاحب۔ آئے ہائے، صدقے، صدقے، صدقے۔ آہ دیکھ، اک واری فیر استاد شہباز گجر دی توپ، بیری اک واری فیر اڑیا گراڑی لایا لا کے تاں پوائنٹ ہو گیا جی جاف لیندے کھاتے، نمبر دا وادھا۔ ہاں جی، چل وی آ گیا لڈو بھٹی، چل وی بھٹیا، آ گیا بھٹی میدان دے وچ۔ ڈولے دے بنی سکھاں دی تویتڑی۔ آر دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کر لئی اے منڈے نے ودھ کے۔ دیکھاں گے ہکاں وچ ہکاں وجن گیاں پوریاں۔ صوفی سخاوت کبڈی کلب 208۔ بھائی بھولا جی گراؤنڈ چ رابطہ کریو۔ بھائی بگو گجر سد رہیا۔ دیکھاں گے۔ آ صابر، آ یار ویرے آئی۔ جیہڑا تینوں کم کہیا، گھروں کم پچھ لئیں، فیر دسیں مینوں لازمی طور تے۔ پوائنٹ اک واری فیر کہندے ہو گیا جی ایس ٹائم جاف لیندے کھاتے۔ جناب عادل سنگیڑا صاحب، طلحہ سنگیڑا، اکرام سنگیڑا، نال نال کہندے ارسلان ڈھلوں، فیصل گل جی، اور نال نال جی مالک گل، طیب گل، یاسر ڈھلوں، وقاص گجر، کامی گجر، رانا امر، نبیل سنگیڑا، نال نال مانی سنگیڑا جی، اسامہ سنگیڑا آف سعودیہ، انس سنگیڑا آف سعودیہ، عدنان اولکھ جی، بہت بہت زیادہ شکریہ۔ زین بھٹا آف شیخوپورہ، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ آ دیکھ استاد پپو بھٹے دی برادری اپڑی آ شیخوپورے توں کبڈی کپ دیکھن۔ ایدھر دیندے آ دیکھ فیر پیندی ریڈ۔ ایدھر کہندے تیک کمبوہ، چیک نمبر 215۔ سوہنا کمبوہ کیتا گراؤنڈ جوائن۔ سہیلا جٹ فیر میرے آئی، سہیلا جٹ۔ پت ایدھر آ۔ آ بچہ، ایدھر آ بچیا، آ پرچیاں چکنیاں توں۔ ہاں جی، پوائنٹ دوئے پاسے جاپھی دے کھاتے۔ عظیم گل اگلی ریڈ تے آ گیا جی۔ عظیم گل، چل وی گلا۔ عظیم گل نے وی سیمی فائنل میچ دے جیہڑے ڈراز آ، ایہہ ہون لگے آ۔ جناب، پہلا سیمی فائنل میچ انشاءاللہ ایس میچ توں فوراً بعد کھیڈیا جاؤگا۔ عظیم گل نے ٹچ ماریا اور میرے گراؤنڈ دے وچ، سموندی دے وچ جد وی جتھے وی آئیے، ایہہ تن بندے نا ساڈے گراؤنڈ دا شنگار ہوندے آ۔ رانا شکیل، زاہد جٹ ویجا پور اور میرا شہزادہ بھرا کبڈی دا راٹھ، سمندری والا عدنان باٹھ۔ جناب، ایہہ متراں دا بہت شکریہ باٹھ جی۔ پہلا سیمی فائنل میچ سن لو۔ پہلا 208، کتھے بگو گجر کتھے؟ 207، 203 پہلا جی ایہناں دا جی۔ 207 تاں 203، دوآ جی 208 تاں 469 برہان لکھڑ کبڈی کلب۔ 207 تاں 203 بھولا گجر۔ ہاں جی، چل وی آ گیا مدثر ورک آ گیا۔ چل وی ورکا، منڈا ورکاں دا آ گیا، مدثر ورک آ گیا۔ اور دیکھاں گے ماریا ٹچ۔ آؤ جاندے مدثر ورک پوائنٹ the کردا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ اگلی ریڈ تے آ گیا لڈو بھٹی۔ چل وی بھٹیا، سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں، کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب پوری سمندری کبڈی کمیٹی جنہاں دا پورا پیار۔ ایدھرلے بنے لگ گیا سہیلا جٹ صابر ایئر فورس والے دا۔ آ صدقے بھراواں ورگا، ویراں ورگا پیار، یاری پوری، پیار پورا، سنگت پوری۔ صابر جی دیکھنا، سہیلا جٹ کڈھے گا لڈو بھٹی they what. آ صدقے، آ صدقے جٹا، آ صدقے جٹا، آ جٹ، آ جٹ نے ایہہ دھوڑاں ای پٹ تیاں۔ بائی ایتھے آ سرا ای کرا تا۔ پٹی تے آ کے ڈکنا، ہاری ساری، اس توں اپر دا کم نئیں ہوندا۔ سہیلیا ویکھ، آ سنیارے دی اکھ، پپو بھوٹے کولوں اپنا انعام لے جا۔ اور فائنل توں پہلاں جیہڑا میچ ہوؤ گا، 215 عتیق کمبوہ ہوراں دا کلب اور 214 چھوٹے میچ جیہڑا ہوؤ گا۔ سہیلے جٹ، چودھری عباس سنگھیڑا صاحب ولوں وی تیرے آسے پیسے ہونے آ۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار صاحب وی بیٹھے آ۔ جناب علی رضا بھٹہ، تنویر بھٹہ، شان بھٹہ، یاراں دا یار، بھٹہ برادری، جنہاں نے اج دھن دھن کرائی اے۔ اور نال ساڈا ویرا حمزہ سنگھیڑا، یاراں دا یار، بیلیاں دا بیلی، متراں دا متر، اور زین بھٹہ ساڈا بائی، استاد پپو بھٹہ، ون اینڈ اونلی۔ چل وی آ گیا عظیم گل، چل وی گلا، پا دے کبڈی، دیکھاں گے۔ موہرے چار لائے نیں، کرے گا ٹرائی، کدی سجے کدی کھبے، کہندا رنگ مشکی، نہ کھنگ نہ خشکی۔ آؤ دیکھاں گے، ماریا ٹچ، آؤ جاندا عظیم گل، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ ہاں جی، اور ساڈے کہندے نا گھٹ گروآں دے ناں چمکدے ہوندے آ۔ جیہڑا ساڈا اگلا گرو آ رہیا، پپو بھٹے دا یار، حمزہ سنگھیڑے دا استاد عتیق ورک، 245 کلب تلونڈی۔ ویلکم جناب، ست بسم اللہ، تشریف لے کے آ رہے آ۔ بھائی سلیم، ارے آ جا بھائی سلیم۔ اور سجاور رندھاوا، انس بھلر صاحب جناب، ویلکم کراں گے ایہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ جی۔ یار ریفری، ارے آ جاؤ، ایہہ پوائنٹ توں بعد۔ ریفری چارے ارے آ جاؤ، ایس پوائنٹ توں بعد چارے۔ بھائی سلیم۔ چونہہ ریفریاں نوں استاد پپو بھٹے ولوں 12,000 روپیہ، 3-3 ہزار روپیہ فی ریفری نوں۔ یار قسم لگے بھٹے لئی، تاڑی مارو سارے رل کے ذرا۔ 3,000 فی ریفری نوں، 1-1 ہزار روپیہ تناں کمنٹیٹر۔ کیمرے ول منہ کر لو۔ استاد جی، 12 گن کے تسیں دیو۔ اک منٹ۔ ہن نا، بگو گجر جی، ڈھول والیا بند کر دے ویرے۔ ایہہ ایدھر جی استاد جی، ایدھر کیمرہ اودھر جے۔ 3,000 روپیہ اک اک ریفری نوں۔ لے وی بگو گجر، میں وچار سانجھے نا کرنا تھوڑے جیہے پپو بھٹے لئی۔ 1-1 ہزار روپیہ کیمرے میناں نوں، اوہ جیہڑے دو ساڈے ذاتی کیمرے مین، اوہناں نال اسیں باہر نبڑا۔ اوہ بھائی پہلوں دینا تینوں۔ ہاں جی۔ دیاں گے۔ خالی آپاں کسے نوں نئیں جان دینا ہیگا۔ خالی ایتھوں کوئی نئیں جاندا بابے دیو۔ ایدھر آؤ جی، ایدھر آؤ جی، آہ 3,000 روپیہ۔ کمنٹیٹراں نوں تناں نوں۔ ٹھیک اے جی، لو you, محبتاں دا، پریتاں دا شکریہ جناب، مان دا، ستکار دا۔ پپو بھٹہ کہندا نا، دانش بن پہچان کریندے۔ سلیم نوں آواز مار۔ بھائی اسد، ارے آؤ۔ سمندری کبڈی کمیٹی ولوں بابا ذوالفقار، استاد پپو بھٹے نوں ایس ٹورنامنٹ دا صدر منن تے پگ دا مان سمان کراں گے 10 گز نال۔ او صدقے۔ 10 گز نال انشاءاللہ بابے ذوالفقار لمبردار 216 جلال آباد والے دا۔ ایہہ سمندری کبڈی کمیٹی ولوں آ۔ پگاں اگے لے آوو پئے۔ آؤ جی بابا جی آؤ، ڈھول والے اک منٹ یار، بابا جی آؤ، پگ بنھی جانی اے، پگ تاں اگے ای بجھی آ نا۔ کہندا سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی، پنجابیاں دی پہچان ہوندی آ پگ۔ آ دیکھ نا، چاچا ڈھول والیا بند کر دے، تینوں ضرور لے کے دیواں گے، لیکن ہن آہ پانی چ مدھانی پان دا فائدہ ای کوئی نئیں ہیگا۔ جناب بابا ذوالفقار ڈھلوں نمبردار اور پپو بھٹہ جی، جناب ایہناں دے ایہہ پگاں بنھیاں جان گیاں، ایہہ پگاں بنھیاں جان گیاں جناب، ایہناں دے جناب مان ستمان کیتا جائے گا، محبت کیتی جائے گی سمندری کبڈی کمیٹی ولوں۔ بابا جی آؤ۔ بنھیاں جان گیاں۔ بابا جی آؤ۔ اک منٹ میچ روک دیو۔ اس کوڈی توں بعد استاد نان باٹھ جی، بھائی ظاہر رانا شکیل صاحب، اس پوائنٹ توں بعد آپاں میچ ذرا روکنا۔ آ جا وی آ جا۔ اودھر سہیلا اپنی پاسے پرتائی جا رہیا۔ بابا جی ایدھر نوں، بھائی جی کیمرے اودھر لگے آ، بھائی سیمی، اوہ ویکھو، اوہ ویکھو، چار کیمرے آئے آ۔ بابا جی آؤ، پگ بنھی جا رہی اے۔ کہندا سر سٹ وڈیاں دی، گل سدا منی دی، جواک دی تے رن دی، آکڑ نئیں او بھنی دی، تے پارس بے نسلے نوں یار نئیں بنائی دا۔ سستی لے کے کدے وی پگ نئیں او بنھی دی، سستی لے کے کدے وی پگ نئیں او بنھی دی۔ یار جٹے پگ وی جیہڑی 10 گز آ نا، ادھے ٹبر دے سوٹ بن جاندے آ۔ تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ بابا جی ذوالفقار بھٹے ہوراں ولوں اور پپو بھٹے لئی بابا جی ذوالفقار ڈھلوں ہوراں ولوں ایہہ جیہڑی ایہہ پگ نال ستکاریا جا رہیا اے۔ ایہہ پگ جیہڑی ہوندی آ نا، کہندا نا لج پگ دی رکھنی، سر دے کے، ہیں۔ ایہہ سر دتیاں وی ایہہ لجاں جیہڑیاں رکھنیاں پیندیاں۔ پگ جیہڑی ہوندی اے نا۔ اور کل جیہڑی گل کیتی سمندری کمیٹی نے کہ آپاں ٹورنامنٹ دا صدر بنن تے استاد پپو نوں پگ نال ستکار کراں گے۔ تاڑیاں اک واری مارو ٹکا کے یار۔ اور بابا جی ذوالفقار صاحب واسطے وی پگ نال ستکار ہو رہیا، سنمان ہو رہیا۔ بگو گجر، توں گل کیتی اے نا سر دے کے پگ، فیر سن۔ کہندا ددھ پیتا انکھی ماواں دا، ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، کدی گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی، تے رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ ایہہ پگاں جیہڑیاں نا دھوناں کٹا کے وی سلامت رکھنیاں پیندیاں۔ اک واری نا ایہناں دوواں ببر شیراں لئی تاڑیاں مارو۔ آ ویکھ یارا، انعام وی، پیسے وی دتے جا رہے آ اپنے چاہن والیاں ولوں، پپو بھٹے لئی، بابا جی ذوالفقار لئی۔ رب ایہہ پگ نوں ہمیشہ ایداں ہی، ایداں ہی سلامت رکھے۔ اور بگو گجر نوں وی سیوا کیتی جا رہی اے ڈھول والیاں لئی۔ سو لو you, محبتاں پریتاں دا شکریہ۔ اک واری قسم لگے تاڑیاں مارو سارے رل کے۔ جی۔ بگو یار، جے او چپ ڈھول۔ علاقے نے سانوں اج اللہ نے اینی عزت دتی آ نا، تے انشاءاللہ جنا چر ساڈی وی زندگی آ، اسیں وی ایس علاقے نوں سلوٹ ماردے رہاں گے۔ تاڑیاں۔ جے ساڈے تے اعتماد کیتا سمندری کمیٹی نال یا اہلِ علاقہ نال یا بابے دی مدد، اللہ دی مدد نال سانوں اج اینا اللہ نے مقام دتا تے اسیں سارے بھراواں نوں سلام پیش کرنے۔ تاڑی مارو اک واری استاد پپو بھٹے واسطے۔ جناب بہت مہربانی، شکریہ جناب، thank you, محبتاں، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ اور طاہر اٹھ والا برائے مہربانی بھائی صابر نال رابطہ کرے آ کے۔ طاہر اٹھ والا آ کے ویرے، صابر بھرا میرا ایئر فورس والا، اوہناں نال رابطہ کرے آ کے۔ جی، ایہہ فائنل میچ توں پہلاں 214 اور 215 دا وی اک میچ ہونا، ایہہ وی نوٹ کر لو۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا، اور دیکھاں گے سامنے، اور ٹرائی کر لئی اے، آ صدقے دیکھاں گے ٹرائیاں پوریاں منڈا گلاں دا، دیکھاں گے ایہہ، او صدقے، آ 30 سیکنڈ دا سماں بیت گیا۔ پوائنٹ ہو گیا کہندے جاپھی دے کھاتے، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ اور گل شیر بھٹہ صاحب، 221 ننگلی، جناب اوہناں دا وی بہت زیادہ شکریہ، اوہ وی تشریف لے کے آ گئے آ۔ گل شیر بھٹہ صاحب، ویلکم، ست بسم اللہ۔ ادھرلے بنے بھڈا مانا، آ صدقے بھڈا مانا، آئے ہائے صدقے، آ جاندا اے بھڈا مانا، پوائنٹ the کر گیا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ ہاں جی، اگلیاں ٹیماں جیہڑیاں آ جاؤ گراؤنڈ دے وچ، اگلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب، بہت بہت شکریہ ساڈے جناب ساگر حسین، صابر حسین دے بائی جی، جناب یار عمر جٹ، کاشی پی کے، علی حسنین اور بوٹا ڈون، جناب دھن بھاگ، جی آیاں نوں، جناب کھیڈے متھے کھلیاں بانہاں آؤن والے سارے متراں نوں۔ اور ادھر چوہدری عباس جناب اور چوہدری ذوالفقار ڈھلوں جی، نمبردار جی، جناب بہت بہت شکریہ چوہدری ذوالفقار ڈھلوں۔ اور چوہدری عباس سنگھیڑا، جناب بہت بہت شکریہ چوہدری عباس سنگھیڑا صاحب، تہاڈے پیار نوں سلام اے۔ پٹی چل وی چک دے پھٹا، مدثر ویرک آ گئے۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا۔ آ دیکھاں گے، ادھر ٹرائی کیتی آ جاپھی نے، ہکاں وچ ہکاں وجن گیاں پوریاں۔ دوویں منڈے بائی پوری بائی تکنیک ورت رہے آ، پر اوہ جاندا منڈا پوائنٹ the کر گیا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا اے۔ عدنان باٹھ جی، تہاڈا وی شکریہ۔ اور پوری سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں جناب، اور ساڈے جناب اس میچ نوں سپروائز کردے پئے نیں جناب، کل وی ڈھیراں محبتاں سانجھیاں کیتیاں جناب بھائی رانا شکیل صاحب، عدنان باٹھ اور بھائی زاہد جٹ۔ ادھرلے بنے دیکھاں گے، او صدقے ٹرائی کیتی اے، پر وجدیاں ہوئیاں کھچاں۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی آ گیا وڈا مانا۔ اور 203 برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ دوئے پاسے آ گیا وڈا مانا میدان دے وچ۔ آ صدقے مانا آیا میدان دے وچ، وڈا بھائی صدقے دیکھ۔ کدی سجے کدی کھبے، تاں پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ ہاں جی، میچ ایہہ جیہڑا اے سماپت ہو گیا۔ نمبر جیہڑے دسو، 208 صوفی سخاوت ون دا میچ۔ جناب ڈھیر ودھائیاں ساڈے پروموٹراں نوں، جناب زین بھٹہ شیخوپورہ، جناب دھن بھاگ بھٹہ جی، تہاڈا وی سواگت اے۔ جناب چوہدری عباس سنگھیڑا صاحب ولوں جناب 1000 روپیہ میرے لئی مان ستکار اپڑیا اے۔ فیر زین سنگھیڑا صاحب۔ چودھری باسکیڑا صاحب حسین بھٹہ جی اور بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جی۔ جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، 208 صوفی سخاوت کبڈی کلب نے ون کر لیا۔ اوکے جی، بس ٹھیک ہو گیا۔ ہاں جی، ون کر لیا 208 صوفی سخاوت کبڈی کلب نے۔ صابر جی، ڈھیراں مبارکاں، بابا نذیر صاحب، صابر کسائی جی۔ بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ آ صدقے کہ اج کون پروہنا آیا نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ میرا وڈا بھائی جناب چودھری عتیق ورک، کوچ عتیق ورک کبڈی کلب 245 گابے تلونڈی کبڈی ٹیم، وسیم بابا، زہیب ڈھلوں، عمار ڈھلوں، چیلے سارے، علی 44 والا، جناب میاں عامر، سارا سیٹ لے کے گراؤنڈ چ آ گیا۔ جناب شیبا اولکھ، پپو بھٹہ جی، شیبا اولکھ ہے۔ جناب دھن بھاگ، جی آیاں نوں۔ لیب سیٹ آ گیا جی ایہہ عتیق ورک دا، ایہہ اپنے چیلیاں دے نال حمزہ سگھیڑے بابا جی پپو بھٹے دے پیار لئی پجے آ۔ سو سواگت ہے تہاڈا 245 والیو، محبتاں نوں سلام ہے۔ 245 عتیق ورک جی، سلام آ تہاڈے پیار نوں، اپنے شاگرد دے کپ دے اپڑے ہو عتیق ورک۔ ہاں جی، جناب علی راجہ ساڈا ویرا، اوہنوں وی ویلکم۔ اور جناب ایہہ ساڈا بھائی جناب عتیق ورک 245 تلونڈی، اک منیا پرمنیا کوچ ہے جناب، کبڈی نال جڑیا ہویا بہت خوبصورت نام جناب چودھری عتیق ورک، عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ اوہدے نال اوہدے جنے وی، اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب۔ ست بسم اللہ۔ بھٹی، بھٹی، اک منٹ۔ جی۔ بابا، اک منٹ، بھٹہ جی، اک منٹ یار۔ آہ تے عوام باہر کڈھو یار۔ یار، اسیں تہاڈے اگے ریکویسٹ کیتی سی وی ساڈے جدوں مہمان آ گئے، اودوں تہانوں ایہہ جگہ دینی پینی آ۔ کجھ ایسے جی ہے نیں جیہڑے ساڈے ناواقف بندے نیں، اوہ مہربانی کرن، پلیز اوہناں نوں، ساڈے مہماناں نوں جگہ دیو۔ دوجے نمبر تے اسیں اینا خرچ کیتا ٹورنامنٹ تے، ساڈے ٹورنامنٹ دا راہ لین ڈئی تے آہ گٹھ۔ آئی سمجھ؟ جے اسیں کسے نال لڑیے تے تاں وی ماڑی گل آ، لڑنا نہیں۔ میں منتاں کر کر تھک گیا، گٹھ باہر ہووے۔ یار، آہ جیہڑا سٹیج تے کجھ ایسے جی بیٹھے نیں، ساڈے مہماناں نوں جگہ دیو، بڑی مہربانی۔ بزرگاں توں علاوہ جیہڑے آ نا، وڈیریاں توں علاوہ۔ اور بھولا چیئرمین ساڈا بھرا وا، وی ویلکم اوہنوں۔ بھولیا چیئرمین صاحب جی، ساڈے ولوں اوہنوں سلوٹ جی، السلام علیکم۔ ہاں جی، بزرگاں توں علاوہ جیہڑے نوجوان آ، ایہہ کرسی چھڈ سکدے، کھڑ کے وی ویکھ سکدے آ۔ تاں باقی بزرگاں نوں جگہ دیوو، آؤن والیاں دا ستکار کرو۔ جیہڑے پروہنے ہوندے آ نا، رب روپی ہوندے آ۔ تہاڈی خیر۔ آؤن والے سارے پروہنیاں دا ڈھیر سارا شکریہ۔ اور عتیق ورک دے سارے چیلیاں دا، عتیق ورک دا میری طرفوں مہر عثمان اشرف ولوں تہاڈا سواگت ہے۔ اور بابا جی کہہ رہے کہ گٹھوں فصل ہمیشہ اک نکروں ہی خراب ہونا شروع ہوندی ہے۔ آہ گٹھاں ویہلیاں کرو تاں آپاں میچ جیہڑا نا ایہہ شروع کرائیے۔ کوچ عتیق ورک جی، میرے ولوں وی ویلکم، بخیر راغلے۔ بہت شکریہ جناب زین بھٹہ۔ صاحب، اک منٹ کھلو جاؤ، کی ہویا؟ زین بھٹہ جی، بہت شکریہ۔ اور گل شیر بھٹہ جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. زین بھٹہ، چودھری عتیق ورک جناب، کسے وی تعارف دا محتاج نہیں ساڈا بھائی عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ اوہدے جنے وی نال چیلے آئے آ جناب، اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب۔ ست بسم اللہ۔ سمندری کبڈی کمیٹی دا پھبایا سجایا ہویا کبڈی میلہ اور جناب TSL 1، 4U news, HD plus kabaddi T V, جناب بھائی قاسم کمبوہ، ادھر ورلڈ کبڈی ٹی وی، سپورٹس نواں لاہور، مہر عثمان اشرف جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ جناب، سٹیج تے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ جی۔ باجوہ جی، جی۔ آ جاؤ جی، عتیق ورک دے کلب لئی اک چھوٹی جیہی ویڈیو۔ شان بھٹہ جی، اک منٹ، مہر عثمان اشرف جی، عتیق ورک کبڈی کلب، جارا جٹ جی، عابد بدیشہ صاحب، عتیق بھٹہ جی، آ جاؤ، اک چھوٹی جیہی شعر پڑھنا، میں زیادہ نہیں پڑھنے ہیگے۔ ہجے زیادہ، پر شان بھٹہ دا ایہہ چپ چپ بیٹھا، میں کی کراں؟ ویڈیو اجازت آ جی؟ عتیق ورک جی، عتیق ورک جی۔ بھائی عتیق، کہ یاراں نال نی مترا جھوٹھ بولی دا، کہ یاراں نال نی مترا جھوٹھ بولی دا، پتہ ہووے کسے دا نہیں او بھیت کھولی دا۔ جیندا پھڑ لئیے ہتھ فیر کدے نہ چھڈیے، وانگ منافقاں نہ جڑاں وڈھیے۔ تے ماڑی نظر رکھیے نہ گھر یار تے، منہ کالا ہوندا ای کولے دے وپار تے۔ تے کنڈ پچھے متراں نوں نہیں ماڑا کہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا۔ رب جیہڑے حال چ رکھدا اے، ایہہ رب دیاں رب ہی جاندا اے۔ ایہہ رب تے گلے شکوے نہیں ہوندا، شکر ادا کرنا چاہیدا اے۔ اج تسیں ایتھے کھلوتے ہو، ایہہ وی رب دا شکر، رب نے تہانوں صحتاں دتیاں نیں۔ تہانوں ٹائم دتا اے۔ اگر آ پپو بھوٹے نے میچ کرایا وی، رب دا شکر ادا کریا، اس لائق سمجھیا۔ عتیق ورک اج کوچ آ پاکستان وچ ناں، ایہہ وی رب دا دین نہیں دے سکدا۔ ایہہ بھرا وی جیہڑے سٹار آ میرے، ایہہ رب دا دین ہوندا اے کہ ہر شے بھل جے تینوں بیبا، کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی یاد نہ بھلے۔ کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی یاد نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ تے رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے، بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ اپنی اوقات چیتے رکھنی چاہیدی اے، اپنی اوقات وچ رہنا چاہیدا اے۔ ایہہ رب اگے، بندیاں اگے عاجزی ہونی چاہیدی اے۔ کہندا جت کدے وی سکدے نہیں، او جت کدے وی سکدے نہیں، جیہڑے رہندے ہار توں بچ کے۔ او موڈھے کاہدے موڈھے نیں، جیہڑے رہندے بھار توں بچ کے، جیہڑے کنڈ پچھے وار کرن، رہیے یار مار توں بچ کے۔ رب چڑھدی کلا وچ رکھے تہانوں، بس رہیو ہنکار توں بچ کے۔ رب چڑھدی کلا وچ رکھے تہانوں، بس رہیو ہنکار توں بچ کے۔ ہنکار توں بچ کے رہنا چاہیدا اے۔ ایدھر جیہڑا عابد بدیشا میرا بھراواں توں ودھ کے یار 209 والا، زبیر جٹ آ، متراں دا بہت شکریہ۔ عابد بدیشا 209 جناب، 1000 روپیہ حوصلہ افزائی دا۔ ہاں جی۔ متراں دا بہت شکریہ جی۔ جناب چوہدری شہباز ڈھلوں نمبردار صاحب جناب، ویلکم، ست بسم اللہ۔ چوہدری شہباز ڈھلوں نمبردار جی، ویلکم جناب، ست بسم اللہ۔ شان بھٹے دے نال ایدھر جناب علی رضا بھٹا، جناب عباس سنگھیڑا، بابا ذوالفقار جناب، اوہناں دا وی شکریہ۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، تہاڈا وی شکریہ۔ لو جی، گیڑا کڈھ لو۔ ایہہ جناب۔ یار، اک منٹ، ایداں نیں یار، آ معذور آ، جیندا من ہے، ایہناں دی حوصلہ افزائی کرو ضرور، جتھوں جتھوں لنگھدا۔ یار بابا جی، گیڑا کڈھ لو ضرور۔ جیہڑے منن والے ہوندے آ نا، پیار کرن والے دین گے تہانوں۔ کجھ ہیلپ کرنی اے نا، کر سکدے او، گیڑا کڈھو جی۔ ایہہ جناب، ایہناں نوں تسیں جناب جو کجھ وی دینا چاہو دے سکدے او، اپنے حسب توفیق۔ آہ ٹیم آئی گراؤنڈ دے وچ، رانا مجاہد کبڈی کلب۔ رانے مجاہد نے کہندے کل سنمان کیتا پوری ٹیم دا کٹاں نال۔ آہ دیکھ کے اک جیسیاں کٹاں پائیاں، ٹریک سوٹ پائے اک جیسے۔ جناب بگ سپانسر رانا مجاہد، رانا مجاہد والا کبڈی کلب گراؤنڈ دے وچ آ۔ پوری ٹیم دا کہندے کٹاں نال ستکار کیتا، مان کیتا۔ پوری ٹیم چیک نمبر 203 دا۔ استاد عمران بھولا گجر ٹیم لا کے اپنی کھیڈ میدان دی رونق۔ چھوٹے بھائی، ایہہ بھولا اوہ گجر آ، ایہہ اوہ کھڈاری، میں اگے وی گل کردا ہوندا کہ لوکی ڈیٹاں پچھدے ہوندے سی کہ بھولا کد ویہلا ہونا، اسیں ٹورنامنٹ کراؤنا۔ ایہہ بھائیاں دی کبڈی دا سلطان ریڈر بگو گجر تاں بھولے دی نا جوڑی بہت زیادہ جیہڑی مشہور ہوئی اے۔ بگو گجر، بھولا گجر، متراں دا ناں چلیا۔ بھولا گجر جی، سواگت اے تہاڈا۔ ایہہ ہئیے تک ویکھ نا، ایس عمرے آ کے لوکی گٹیاں گوڈیاں دی دوائیاں کھاندے آ۔ بھولا ہئیے وی گراؤنڈاں وچ جا کے ریڈاں پاؤندا۔ ایہہ بھولے دا مان آ ساڈے لئی۔ سو تشریف لے کے آ رہے ساڈے اگلے پروہنے چوہدری شفیق بھٹا، جناب سردار آڑت والے 221 نگلی، جناب ہنسلا شفیق بھٹا، چوہدری مصطفیٰ بھٹا جی تشریف لے کے آ رہے نیں۔ شان بھٹے دے چاچا جان جناب چوہدری شفیق بھٹا صاحب جناب تشریف لے کے آ رہے۔ جناب ساڈے پردھان جی، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھنڈے متھے کھلیاں بانہاں آؤن والے سارے متراں نوں۔ چوہدری عباس سنگھیڑا تے ذوالفقار ڈھلوں نمبردار جناب، چوہدری خالد جٹ 206 والیو، تہاڈا وی سواگت اے۔ اسد گل 202، جناب استاد سیمی جٹ، یاراں دا یار تاں متراں دے متر، 207 دی دھرتی دا اوہ لاڑا جیہنے ہمیشہ سمندری دی کبڈی دے ودھا لئی سوچیا۔ سیمی جٹ 207 سلگ سپوت آ جی ایہہ اپنی دھرتی دا۔ رب ایداں ای یاریاں سلامت رکھے اسد گل دے نال۔ اور لے بئی تشریف لے کے آ رہے جناب چوہدری شفیق بھٹا، جناب سردار آڑت 221 والے، چوہدری ہنسلا شفیق بھٹا، چوہدری مصطفیٰ بھٹا تشریف لے کے آ رہے جناب، دھن بھاگ جی آیاں نوں۔ اور جناب پپو بھٹا جی، جناب ساڈے بھٹیاں دا مان آ رہیا اے۔ چوہدری محمد شفیق بھٹا، رہنما پاکستان مسلم لیگ نون کسے وی تعارف دے محتاج نہیں۔ جناب اک منیا پرمنیا سر کڈھواں نام اے اور جناب بھٹیاں دا پردھان اے جناب چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ جناب انشاءاللہ تشریف لے کے آ رہے اے۔ ساڈے چیچے پردھان جناب، اسیں شکریہ ادا کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب، ویلکم، ست بسم اللہ۔ جناب اج دے ساڈے چیچے پروہنے، جناب اج دے ساڈے چیف گیسٹ چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون جناب تشریف لے کے آ رہے اے، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور اج دے اس کبڈی کپ نال جناب بھٹہ برادری جناب جنہاں دا بہت زیادہ شکریہ، thank you جی۔ ٹھیک اے میرے، تسیں چھوٹے بھائی او۔ شہزاد بھٹی، شان بھٹہ جی لے کے آؤ۔ جناب چوہدری شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، جناب سندھارا 8 والے تشریف لے کے آ رہے ساڈے پردھان جی، مکھ پروہنے۔ ایس سمیں 203 اور 207 دے وچالے ہون لگا جی پہلا سیمی فائنل میچ۔ پوری اڈ پھس والی ٹکر ہون لگی اے گراؤنڈ دے وچ۔ 203 بمقابلہ 207۔ کہندے کہاؤندے کلباں دے کھڈاری اے۔ رب ایہناں کھڈاریاں نوں تتی لو توں بچا کے رکھے۔ ایداں ای ہسدے وسدے آئے نیں، ایداں ای ہسدے وسدے واپس جان۔ اور میچ جیہڑا نا ہن آپاں شروع کرائیے، جیہڑا میچ ایہہ شروع کرائیے۔ ایدھر عتیق کمبوہ جناب 215، مانی کمبوہ ہوریں، کمبوہاں دا وی ناں چلیا۔ جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں سارے متراں دا، بگو گجر ولوں تاں جناب میری طرفوں تاں سیمی جٹ ولوں سارے متراں نوں تہاڈا ڈھیر ڈھیر سارا سواگت اے۔ رانا شکیل صاحب، عدنان باٹھ اور بھائی زاہد جٹ، تہانوں سلام اے، ہر گراؤنڈ دے وچ سیوا کرن والے۔ بھولے، بھولا گجر، ہتھیار چھڈیا، چلانا نہیں بھلیا۔ بھولا گجر، بگو گجر، میں دسیا اگے کہ تہاڈی اوہ جوڑی سیگی نا، تے میں ہجے وی میں حاصل پور بورے والا یا لئیے بھکر والے میچ تے جاواں نا، تاں لوکی پچھدے ہوندے تہاڈے علاقے دے، میرا تاں گوجرا ٹوبہ نا، سمندری دے بھولا تاں بگو ہوندے سیگے۔ تاں لوکی ڈیٹاں گانہہ کر رہندے ہوندے سیگے کہ بھولا تاں بگو ویہلے ہون تاں اسیں ٹورنامنٹ کرائیے، ایہہ کھڈاؤنے آ لازمی۔ ایہہ رب نے اینا شرف، اینا مان ایہناں کھڈاریاں نوں دتا سیگا۔ ایہہ ورلیاں ماواں انج دے ہیرے پیدا کردے ہوندے آ۔ کہندے نا، ورلی جنم شہید نوں دوے، تاں ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں گھر ہوندا کبڈی دا کھڈاری۔ جناب بچر ذوالفقار ڈھلوں جی، ورلیاں ماواں گھر ہی کبڈی دے سپر سٹار پیدا ہوندے آ۔ ہر ماں دے گھرے سٹار پیدا نہیں ہوندا۔ سٹار کجھ ماواں دی دعاواں ہوندیاں، کجھ باپو دی ہلاشیری، کجھ استاد نال وفاداری، کجھ اپنی محنت بندے نوں سٹار بناؤندی آ۔ گھروں تاں کوئی سٹار بن کے باہر نہیں نکلدا ہوندا۔ بھٹی، ایداں ای آ نا، سٹار بننا جیہڑا ہوندا نا، اپنی تپسیا آپ کرنی پیندی آ، فیر بندہ سٹار بندا ہوندا۔ ایداں ای آ بھائی، ایداں ای آ۔ اور کل بھولے گجر نے دھن دھن کرائی آ پوری، کل جناب بلے بلے کرائی آ۔ اور اج وی انشاءاللہ جناب پورا جناب انشاءاللہ دھن دھن والا ماحول بننا بھائی، پوری انشاءاللہ چس آؤنی میچ دی۔ اور کہندے نے کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ تاں ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ لے وی اودھر پپو بھٹہ لگدا مہمان لے کے آیا ہے نا، کہ کلا ای آ گیا۔ او ویکھ نا، کلے والی پگ نظر آ رہی اے۔ تاں میاں سمان اشرف جی، ذرا فوکس کریو پروہنیاں تے۔ بھٹہ برادری دا مان، بھٹہ برادری دی شان، چوہدری شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، سردار آڑت والے تشریف لے کے آ رہے اے جناب اپنے مکمل سنگت دے نال۔ جناب حنظلہ شفیق بھٹہ اور مصطفیٰ بھٹہ تشریف لے کے آ رہے اے۔ شکیل کریں ویلکم پروہنیاں دا۔ جناب، ساڈے اج دے کبڈی کپ دے پردھان پروہنے بن گئے گراؤنڈ دی رونق۔ ایدھر کہندے کہ کوچ عتیق ورک تلونڈی والا، کہ اکھیاں دے تاریا وے من موہنیا، اکھیاں دے تاریا وے من موہنیا، روپ دیا لاڑیا وے چن سوہنیا، امبراں تے ہوندیاں نیں گلاں تیریاں، لگ جان تینوں ایہہ دعاواں میریاں، تیرے اتے دھرتی نوں مان وے پنجابیا، جگ اتے وکھ تیری شان وے پنجابیا، تیرے اتے دھرتی نوں مان وے پنجابیا، جگ اتے وکھ تیری شان وے پنجابیت دی، عتیق ورک کوچ، عتیق ورک کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب کوچ۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا بائی وسیم۔ اور دیکھاں گے دوجے بنے بھالو، بھالو جٹ۔ آ صدقے پوائنٹ ہو گیا بائی وسیم دا۔ مہر عثمان جی، آپاں ہاف چ انشاءاللہ یاد کراں گے تہاڈے بھتیج نوں۔ ہاں جی، چل وی ادھرلے بنے کبڈی پاؤن واسطے منڈا۔ چل ببر شیرا، دھرتی ماں نوں ٹیکیا متھا۔ آ گیا چاند جٹ، چل وی جٹا۔ کہندا نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے۔ سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے۔ آؤ دیکھاں گے، موہرے چار کھڑے اے۔ لگ گیا رضا قصائی، رضا قصائی، رانا منیب اللہ جی، عمران بھولا گجر مان کردا پورا۔ بلے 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 بلے۔ آؤ دیکھاں گے، بلے بلے رانا مجاہد کبڈی کلب 203، ایہنوں کہندے رضا قصائی۔ آ صدقے قصائیا، مارو قصائی دیاں تاڑیاں۔ پوائنٹ ہو گیا رضا قصائی دا۔ ہاں جی، حافظ 97 والا، حافظ 97 والا جتھے وی بھولے گجر نال گراؤنڈ چ آ کے رابطہ کرے۔ حافظ 97 والا جتھے وی اے، بھولے گجر نال آ کے گراؤنڈ چ آ کے رابطہ کرے۔ چل وی منڈا 203 والا، رانا مجاہد کبڈی کلب 203 کاپے، کھدرانوالے دی دھرتی ولوں بولدا ہویا تاوا۔ آؤ لگا منڈا فیر، کنگ لگ گیا، کنگ، کنگ، کنگ۔ آ اسامہ جٹ 206 والے دا کنگ ایس ویلے لگا۔ ادھر محمد آصف دبئی والے، اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں اور شامی سنگھیڑا تشریف لے کے آ رہے اے۔ حمزہ سنگھیڑے دے پروموٹر تشریف لے کے آ رہے اے۔ آ گیا جی دوئے پاسے سفیان جٹ 207 والا، آیا ای جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا۔ سفیان جٹ نے پچھلے میچ بہہ جا بہہ جا کرائی اے۔ آ ہن فیر دھوڑاں پٹدا ہویا گراؤنڈ دے وچ۔ آؤ لگا فیر قصائیاں دا منڈا، قصائی لگا۔ اور چل چل جٹ، تجربے والا باہلا اے۔ پوائنٹ شکیل ہو گئے سفیان جٹ دے کھاتے۔ چل شکیل ذرا۔ چل بھئی چل۔ آ گیا فیر کہندے وسیم بائی میدان دے وچ۔ وسیم بائی the پیندی ریڈ کہ ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، اوئے طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلی کلی گل دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا۔ نمبر اک واری فیر بھالو جٹ دے کھاتے نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ عبداللہ جیون سنگھیڑا، حمزہ سنگھیڑے دا چھوٹا ویرا، لیندا پیا ٹھٹھ۔ آ دیکھ فیر دیکھ، دیکھ کرا گیا منڈا بلے بلے اور پوائنٹ ہو گیا جی چیک نمبر 203 رانا مجاہد کبڈی کلب دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا فیر ہو گیا۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے آ گیا فیر منڈا میدان دے وچ۔ چل ببر شیرا۔ ہاں جی، بھولا جی، ایہہ علی باجوہ کہہ رہیا کوڈی پاؤ۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا چل وی کبڈی پاؤن واسطے آئے گا سفیان جٹ۔ چل وی جٹا، کہندا سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، تاں جند پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دا دل دوڑدا، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ آ گیا جٹ، لگ گیا رضا قصائی، ٹرائی کیتی رضا قصائی نے، پر آؤ جاندا سفیان جٹ، پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا۔ آ گیا بھائی، آ گیا۔ جیہدا دور چلیا، جیہدا ناں چلیا، جیہدا سماں چلیا۔ آ بھولا گجر سامنے گونگا 7 والا، بھولا گجر تے گونگا 7 والا۔ آئے ہائے بھولیا، نظر لگ گئی میری تینوں۔ اللہ پاک ایہنوں نظرِ بد توں بچاوے۔ باہروں نہ کوئی آوے، ویسے پانی لے کے جا سکدے تسیں۔ ہلکی جیہی سٹ جیہڑی اے بھولے گجر نوں، اللہ پاک ایہنوں ہر تتی لو توں بچاوے۔ اور باہروں یار کوئی بندہ جیہڑا نہ جاوے۔ میرا شاید ایہہ موڈھے نوں تھوڑا جیہا جیہڑا پرابلم بنی اے۔ ایہہ مالک تتی ہوا توں بچاوے ایہناں کھڈاریاں نوں۔ ایہہ ورلیاں ورلیاں ماواں جمدیاں ایہہ کھڈاری کہ ورلی جنم شہید نوں دیندی، ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری۔ دعا ہے کہ پروردگار ایہناں نوں نظرِ بد توں، سٹ چوٹ توں محفوظ رکھے۔ آمین، آمین۔ شکیل، ایہہ نا بہت بہت ورلے ایہہ لبھدے ایداں دے لال۔ تے بھولے ورگے لال تاں بھائی ایہہ کروڑاں چوں اک اے۔ میاں ابوبکر صاحب، تہاڈا وی سواگت اے۔ 97 والا میرا بھائی میاں ابوبکر جی، تہاڈا وی سواگت اے۔ لو you میرا جان، میرا ویر۔ میاں ابوبکر 297 مرید والا توں تشریف لے کے، 197 مرید والے توں جناب دھن بھاگ۔ میری ملی سواگت اے۔ میں تاں تیری چس لین لئی اج تاں وشیش طور تے پجیا سیگا۔ باقی کمیٹی دے کجھ فیصلے مننے وی پیندے آ۔ لو جی جناب، سٹ محسوس کیتی اے جناب ساڈا وڈا مل کبڈی دا بھولا گجر 203 والا۔ جناب، ایہہ کم بیک کیتا ببر شیر نے فیر اک واری جناب گراؤنڈاں دے وچ۔ 31واں سال آ باجوہ جی، 31واں سال آ بھولے گجر۔ اک واری اک چنگا کم نہ کر لئیے۔ ہجے سیمی فائنل دو پئے آ، اک فائنل، اک چھوٹا میچ آ۔ ہر بندہ اک واری درود شریف پڑھ کے نا گراؤنڈاں نوں پھوک مارو، اللہ پاک سٹاں چوٹاں توں بچائے ایہناں لالاں نوں۔ چل بئی چاند جٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ چاند جٹ، چل بئی جٹا۔ آ جاندے جٹ پوائنٹ the کردا ہویا وادھا ایس ویلے رب بھٹہ برادری دا، سنگھیڑا برادری دا، سارے پنڈ واسیاں دا اور ساری کمیٹی دے سارے پردھاناں دا بہت بہت شکریہ، جنہاں نے بابا جی شیر شاہ ولی سرکار کبڈی کپ دے وچ ایہہ سانجھا پائیا، سنجوگ سانجھے کیتے اج اور شردھانجلی دتی اے بابا جی نوں۔ آ گیا جی منڈا دوئے پاسے بائی جی۔ ہاں، گونگا لگا۔ چل بئی، چل، چل، چل۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی رانا مجاہد کبڈی کلب 203 کاپے۔ پوائنٹ the کردا ہویا وادھا۔ حافظ 97 والا حافظ جی، تہاڈا سواگت اے۔ مینوں ہن پتا لگا تسیں حافظ وی او۔ میاں جی، لو you آ۔ چل بئی شکیل۔ آ گیا فیر، آ گیا سفیان جٹ۔ 7 والا شیر میدان دے وچ آ گیا۔ رضا قصائی کھڑ گیا کنی مل کے۔ آ دیکھ کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ آ دیکھ، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ ریفری صاحب دا فیصلہ کہ نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ۔ نیلے رنگ دا کچھا، چٹے رنگ دیاں دھاریاں۔ کبڈی، کبڈی، کبڈی لفظ، ددھ پیتا انکھی ماواں دا۔ کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیتداری کیتی۔ کدے گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ ٹچ ماریا فیر دیکھ چاند جٹ۔ پوائنٹ ہو گیا جی چاند جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ شکیل، جٹ ہووے تاں ویرے نہ، ایہہ تاں ہو ای نہیں سکدا۔ جٹاں چ اللہ نوں انکھ منکھ بھری ہوندی اے۔ چاند جٹ وی ویردا ہن پٹی تاں پٹی۔ چل بول۔ ہاں جی، چل بئی آ گیا بائی وسیم آ گیا۔ چل بئی بائی وسیم، آر دیکھاں گے اودھرلے بنے۔ آؤ ٹرائی کیتی آ کنی توں۔ آ جاندا اے منڈا بائی وسیم، پوائنٹ the کر گیا وادھا۔ جناب عاصم اولکھ، شیب اولکھ، استاد پپو بھٹہ تالی راجہ، جناب ایہناں ولوں اعلان ہو گیا۔ انشاءاللہ 222 گابے کوہالہ ایسے مہینے دی 25 تاریخ نوں آل اوپن 70 کلو دا کبڈی ٹاکرا ہونا۔ انشاءاللہ 222 گابے کوہالے دی دھرتی، انشاءاللہ کبڈی دی پوری دھن دھن ہونی علی راجے دے پنڈ۔ اور جناب پوریاں جناب ٹکراں ہونیاں وڈیاں۔ آل اوپن 70 کلو انشاءاللہ کبڈی دا انشاءاللہ میلہ پھبنا۔ ہاں جی، لو جی، اک نمبر دا فرق اے۔ اک واری تاڑیاں مارو۔ ایدھرلے بنے رضا قصائی، دوجے بنے سفیان جٹ، تاں رضا قصائی۔ دیکھاں گے۔ آ صدقے، آ جاندا ای منڈا۔ پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا سفیان جٹ دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا فیر منڈا، چل پئی۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں 207 کاپے دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا ایس سمیں فیر پولے پولے پمپ دھردا ہویا سیمی جٹ 207 والے دے بالکل سامنے۔ اور جناب اسد گل 202 آ، متراں دا متر، یاراں دا یار ملک وارث جی، سارے چدھراواں پگاں نوں، 202 والیاں نوں سواگت اے۔ آؤ جاندا ای لگا کنگ، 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 کنگ چھڑیا، پر پوائنٹ ایس سمیں دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 203 رانا مجاہد کبڈی کلب دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا چاند جٹ اگلی ریڈ تے آ گیا۔ اسامہ جٹ 206 والا آؤندا شاگرد آ جی ایہہ۔ آؤ لگ گیا قصائی لگا۔ رضا قصائی، قصائی نے ڈھا لیا جیویں کٹا ڈھاؤندے آ۔ قصائی نے ڈھا لیا جیویں کٹا ڈھاؤندے آ۔ چل قصائیا، چل یارا، لا لا جنے مرضی بائی ہن، جنیاں مرضی ریساں دے جٹا، ہن ٹریکٹر کھوبے چ پھس گیا۔ تاڑیاں مارو قصائی لئی یارا سارے رل کے۔ تیرے باسکٹا صاحب، یارا بابا جی ذوالفقار ڈھلوں جی۔ ہاں جی۔ 9-9 برابر۔ جان دے یار، سچی مچی یار، تاڑیاں مارو سارے رل کے۔ 9-9 نمبر برابر، پورے بمپر نوں بمپر پٹیاں لگ گئے آ۔ آ دیکھ، آ صدقے، صدقے، صدقے۔ نمبر ریفری صاحب کہندے نیں نمبر کبڈر دا، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے۔ ایہہ سوہرے آ پیکا نہیں، کلے کلے آؤ پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ نمبر اک واری فیر کہندے ریڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر سفیان جٹ۔ چل بھائی جٹا، پا دے کبڈی، جٹ دی پیندی ریڈ۔ کوچ عتیق ورک نال پورا کبڈی کلب لیندا پیا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ تاں پوائنٹ ہو گیا فیر سفیان جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے آ کے چیک نمبر 203، پنڈ آ رانا مجاہد کبڈی کلب دی توپ، استاد بھولے گجر دا شیر۔ چیک نمبر 203، پنڈ منڈے دا رانا سپورٹس اڈا ظفر چوک۔ رانا منیب اللہ اس کبڈی کلب the promoter, Rana مجاہد اس کبڈی کلب the promoter. آہ دیکھ صدقے، صدقے خطرناک جٹ، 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 بھالو جٹ، پنڈ 207، اسامہ جٹ، طیب جٹ۔ آ جٹ ویریا، آ جٹ دی کراڑی۔ اڑ گئی جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ آ صدقے جٹا، بھالو جٹ ٹاپ the جاپھی اے۔ اگلی ریڈ تے منڈا، چل وی کبڈی پاؤن واسطے آئے گا منڈا کہندے چاند جٹ۔ چل وی جٹا، پا دے ببر شیرا کبڈی کہ جمے سورمے پت پنجابناں نے، ہتھ نوں پاؤن والے، ہاری ساری نہ ایہناں دے نال ہنڈے، اڈی مار کے دھرتی ہلاؤن والے۔ آ گیا منڈا ایس سمیں چاند جٹ۔ پورے دیکھاں گے، چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ رانا مجاہد کبڈی کلب 203، چار ٹاپ دے جاپھی کھڑے آ۔ آؤ دیکھاں گے، اودھرلے بنے کنی توں ٹرائی کیتی اے منڈے نے، دیکھاں گے کی بنے گا۔ آؤ جاندا منڈا چاند جٹ، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی ریڈ تے فیر آئے گا، چل وی آ گیا بائی وسیم آ گیا۔ چل وی بائی وسیم، کہندا رستے پوناں دے کدی نئیں بدل ہوندے تے کجھیاں وچ سمندر نئیں پائے جاندے۔ سورج کدی نئیں مٹھی چ پڑ ہوندا، تارے کدی نئیں امبروں لہے جاندے تے سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نئیں دلی چڑھائے جاندے۔ پپو بھٹہ جی، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نئیں دلی چڑھائے جاندے، ویری کدی نئیں دلی چڑھائے جاندے۔ بھٹیا تیریاں گلاں سچیاں۔ آ گیا جی سفیان جٹ اگلی ریڈ دے اتے فیر، 207 پنڈ والا منڈا جٹاں دا بولدا تاں ہویا سمیں سفیان جٹ۔ بگو گجر جی، آ کے رابطہ کرو ساڈے۔ تشریف آوری ہو رہی ساڈے پردھاناں پروہنیاں دی وی، اور اس توں بعد حمزہ سگھیڑے دے جیہڑے پروہنے آ، اوہ وی آ جانے آ۔ لگا، لگا، لگا منڈا فیر۔ رانا مجاہد کبڈی کلب 203 گابے، پوائنٹ the کیتا وادھا۔ بھالو جٹ لا لا جپھا۔ میں حساب لایا، بھالو جٹ دے جپھے تے نا بابے گتھلیاں چوں وی پیسے کڈھ لیندے آ۔ 12-12 نمبر وی برابر۔ یار قسمے، ایہہ بابا جی نوں شرف اے، اک واری تاڑیاں مارو۔ 12-12 نمبر برابر۔ ایہہ 207 والے، اوہ تاں سیمی جی تسیں سکھے آ کہ ہر میچ ایہہ تہاڈا بی پی ودھا کے تسیں جتنا اے۔ ہر میچ عوام دا بی پی ودھ جاندا تہاڈا میچ ویکھن لئی۔ آ گیا جی دوئے پاسے، بھالو جٹ لگ گیا۔ بابیاں نے گتھلیاں چ ہتھ پا لیا جٹ لگدا دا، پر نئیں بھالو ایتکی نئیں۔ آ جاندے منڈا رانا مجاہد کبڈی کلب 203 دے کھاتے۔ لے وی 13 پوائنٹ رانا مجاہد کبڈی کلب 203، 12 پوائنٹ 207، 13-12 دا مقابلہ۔ پہلا سیمی فائنل میچ بابا جی شیر شاہ ولی سرکار کبڈی بندے جناب۔ ایہہ پہلے سیمی فائنل دی جیہڑی اے، پہلا ہاف جیہڑا اے کھیڈیا گیا اے۔ ایس نال ہی جی پروہنے وی سد لو تے اگلیاں ٹیماں وی سد لو شکیل۔ چودھری وسیم رندھاوا جٹ، وڈے ویر میرے چودھری طارق جٹ اور چودھری نعیم گل، چک نمبر 221 ننگلی، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چودھری وسیم رندھاوا جٹ، چودھری طارق جٹ، چودھری نعیم گل، چک نمبر 221 ننگلی، ایہہ وڈے ویر نیں میرے، گراؤنڈ آمد، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ سو برائے مہربانی اتلے میچ واسطے ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ اور ساڈے اج دے کبڈی کپ دے پردھان پروہنے بنن گے گراؤنڈ دی رونق۔ ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب ساڈے اج دے مہمان معزز، مہمان خصوصی چودھری محمد شفیق بھٹہ، نال نال چودھری غلام مرتضیٰ، چودھری ذوالفقار نمبردار ڈھلوں لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ نال نال چودھری ظفر اقبال، چیئرمین ممبر ضلع کونسل، جناب دی محبت دا بہت بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ سو برائے مہربانی کوڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ ہاں جی، چلو جی، کبڈی آپاں ہن جلد توں جلد کیری آن کرنی اے، کیونکہ ٹائم کافی ہو گیا اور بھئی اج دھن دھن ہونی اے پوری۔ اج لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تاں کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مور پیلاں پاؤگا، تے کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں۔ اج لگنا پتہ کہ سج گیا کوڈی دا میدان مترو، بئی ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، بئی لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، تے پڑ وچ آؤن جد شیر گجدے، فیر ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ بئی ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، تے دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ہن لگے گا پتہ اج کیہڑی ٹیم چیمپیئن بن کے جائے گی۔ بابا شیر شاہ ولی کبڈی میلہ۔ ہاں جی، چودھری سرفراز ڈھلوں، 223 پوجیاں فرام سودھیا۔ جناب تشریف آوری دا بہت شکریہ چودھری سرفراز ڈھلوں جی، 223 ہال آف سودھیا۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن پاک جی آیاں نوں۔ 12-13 دا مقابلہ کھیڈیا جا رہیا۔ 4G HD kabaddi ٹی وی آلیو، TSL 1 آلیو اور ورلڈ کبڈی ٹی وی آلیو، میں عثمان اشرف، میں تہانوں نہیں بھل سکدا۔ کیمرہ مین توں علاوہ آپاں کاہدے آں۔ اور تشریف لے کے آ رہے جناب ساڈے مہمان گرامی جناب چودھری شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، جناب 221 ننگلی دی دھرتی دی شان آن۔ لے وی کبڈی سفیان جٹ دی۔ آہ دیکھ قصائی، رضا قصائی، قصائی دا جمع ای ویہہ رہیا۔ کہندے نا سب دا سجن، سب دا بھائی رضا قصائی۔ لو جی بھالو جٹ، تیرے پروموٹر اپڑ گئے آ۔ تیرے پروموٹر اپڑ گیا، میاں عمران غوث تے استاد غلام غوث۔ بھالو جٹ جپھا کہہ رہے تے جپھا ہیگا روپئیے 5000 دا۔ میاں عمران غوث آف ٹوبہ، اوہناں ولوں اور نال نال کہندے استاد غلام غوث ولوں روپیہ 5000 آ۔ 5000 دا جپھا بھالو جٹ، بھائی وسیم، او بلے بلے بلے، روپیہ 5، 5، اے 5۔ شکیل، اتھوں پتہ لگدا اے، پیسے پچھے تے پنجابی بندہ مار دیندے، جپھے دی کیہڑی گل اے۔ تاڑیاں مارو سارے رل کے یار۔ بھالو جٹ 5000، میاں عمران غوث ٹوبے آلا۔ آپ بدیشا جی لوو چس، اودھر وی فیر چاہے سانوں پیسے نہیں لگے، لیکن قصائی نے پوری بھاجی موڑی اے۔ آئی قصائی، آئی قصائی، آئی رضا قصائی، بھولے گجر دی توپ آ ایہہ، جد جی چاہے چھونیاں تباہ کری جاندا اے۔ ایس سمیں رضا قصائی نے کیتا پوائنٹ دا وادھا۔ بھولا گجر اوہدا کھڈاری، دوئے پاسے رانا مجاہد کبڈی کلب دا کھڈاری، ٹچ ماریا گونگے دی ہک دے وچ اور پوائنٹ ایس سمیں جی ریڈر دے کھاتے، پوائنٹ ایس سمیں جی دھاوی دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور عابد بدیشا جی، زبیر جٹ متراں دا بہت بہت شکریہ۔ بھراواں توں ودھ کے یاریاں، رب سلامت رکھے۔ پٹی سفیان جٹ آ گیا۔ ہاں جی، چل وی آ گیا، سفیان جٹ آ گیا۔ سفیان جٹ، چل وی۔ اور دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کیتی اے ودھ کے۔ آ صدقے ٹرائی کیتی اے، جاپھی نمبر پوائنٹ ہو گیا سفیان جٹ دے کھاتے۔ میاں عمران غوث صاحب، فوڈ انسپکٹر ٹوبہ ٹیک سنگھ جناب، بڑی مہربانی، شکریہ۔ بھالو جٹ دا ہر جپھا 5000 دا۔ جناب استاد غلام غوث جٹ جی، بھالو جٹ دا ہر جپھا 5000 دا۔ میاں عمران غوث صاحب، فوڈ انسپکٹر ٹوبہ ٹیک سنگھ۔ ادھرلے بنے دیکھاں گے، آؤ پا تی کاٹھی منڈے نے، دیکھاں گے کنگ، آ صدقے کنگ، ایہہ کنگ نہیں، ایہہ بھرنڈ چھیڑ لیا، ایہہ بھرنڈ چھیڑ لیا۔ پوائنٹ ہو گیا جی کنگ دے کھاتے۔ ادھر اسد گل، اے یاراں دا یار سلیم سیمی جٹ، کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی رم نہیں۔ اوئے 16-16 نمبر برابر، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ لے وی یار، جیہنوں قصائی دے جپھے وی چنگے لگ رہے آ نا، منوں خوش ہو کے تاڑی مارو اک واری، من چوں تاڑی مارنی آ۔ سارے تاڑیاں مارو رضا قصائی دے لئی وی۔ پوائنٹ برابر تاں نہیں کری جا رہیا فیر۔ قصائیا آ جا۔ اے قصائیا ویکھ بابے نوں پہچان آ بھائی۔ قصائیا آ جا، اپنا نام۔ بابا جی لو you تھانوں۔ کہندے نے دانش، اودھر وی جپھا، اودھر وی جپھا۔ کنگ، کنگ، کنگ۔ اسامہ جٹ دا کنگ، بھالو جٹ دا شاگرد۔ پوائنٹ the کردا وادھا ایس سمیں میاں عمران غوث جناب، انسپکٹر فوڈ اتھارٹی آف ٹوبہ۔ جناب میاں صاحب تہاڈے پیار دا بہت بہت شکریہ۔ استاد غلام غوث جناب، 50 گاہ پہ اتحاد کبڈی کلب والے۔ لے وی سفیان جٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ سفیان جٹ۔ چل وی آ گیا، سفیان جٹ آ گیا۔ چل وی جٹا، اڑکھ مڑکھ نال کبڈی پا رہیا منڈا جٹاں دا، سوہنیاں پنیاں سوہنے پٹ۔ آر دیکھاں گے دوجے بنے ٹرائی کیتی اے جاپھی نے ودھ کے، ادھرلے بنے سفیان جٹ، دیکھاں گے کی بنے گا۔ آ صدقے جٹا، جٹ، آر دوجے بنے دیکھاں گے کی بنے گا۔ رانا مجاہد کبڈی کلب، آ صدقے پوائنٹ ہو گیا ایس سمیں جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا 203 رانا مجاہد کبڈی کلب دے کھاتے۔ اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی جنہاں دیاں محبتاں، بابا شیر شاہ ولی کبڈی میلہ جناب، ساڈے سمندری کبڈی کمیٹی دے نال صفِ اول دے وچ جناب استاد محترم استاد سلیم سیمی جٹ جی، تہانوں وی ڈھیر مبارکاں، پوری سمندری کبڈی کمیٹی نوں مبارکاں۔ اج دوجا دن کامیابی ول جاندا۔ آندا پیا ایہہ کبڈی ایونٹ، بابا شیر شاہ ولی کبڈی کپ۔ آ گیا چاند جٹ، آ جٹ آ گیا میدان دے وچ۔ ایدھر وی میرے وڈے ویر دی ٹیم آئی گراؤنڈ دے وچ۔ صابر ایئر فورس والا بھرا میرا وڈا، اوہدی ٹیم گراؤنڈ دے وچ، صوفی سخاوت کبڈی کلب۔ سب توں اگے آ گیا جی ایس ٹائم عظیم گل، مولوی نذیر صاحب اپنے الملے ہیرے لے کے، عبدالرحمن ورگے الملے ہیرے، چھوٹے حمزے ورگے، ایس ٹائم کہندے سہیلے جٹ ورگے، عبداللے جوڑے ورگے، مدثر ورک ورگے۔ تے آیا ای میرا یار، آہ دیکھ، پاکستان ایئر فورس، صابر ایئر فورس والا، ویلکم بخیر راغلے، ست بسم اللہ، پوری ٹیم دا سواگت اے۔ ایدھر دیکھ، ایدھر دیکھ، فیر جٹ، جٹ، جٹ۔ میاں عمران گوس کتھے رہ گئے او؟ استاد غلام گوس جی، جٹ ویہہ رہیا، جٹ، جٹ، اے جٹ۔ تاڑیاں مارو اک واری جٹ واسطے یار۔ اور لالا امر جی، ویلکم بخیر راغلے۔ لالا امر، چیک نمبر 212۔ ہاں جی، نمبر۔ لالا امر جی، گراؤنڈ چ آ جاؤ، کتھے او؟ 19-20 دا فرق آ سارا۔ تاڑیاں مارو، 19-20۔ 19 آ جی 203 دے، 207 دے کہ 203 دے؟ اچھا، 20 آ جی 203 دے۔ 19-20 دا مقابلہ جناب پروفیسر خاور حسین آف یو کے، ڈاکٹر شہزاد کلیار کویت پر، ڈاکٹر بابر سلطان کلیار، صوبیدار میجر عبدالرشید صاحب جناب، اوہناں دا کلب صوفی سخاوت کبڈی کلب گراؤنڈ دے وچ اے۔ ایہناں دے میچ دی وی جانکاری دیندے آں، جیہڑا ایہہ کرا رہے آ، ایہہ صابر حسین ایئر فورس والا جیہڑا کپ کرا رہے آ نا، اوہدی ڈیٹ وی تہانوں دسدے آں۔ اودھر ساڈے جیہڑے پروہنے آ رہے آ، ایدھر وی۔ چل بائی، بائی، بائی۔ آؤ، پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایس سمیں دوئے پاسے منڈا فیر چاند جٹ، 207 پنڈ والا بولدا ہویا ایس سمیں اسامہ جٹ 206 والا، اوہدا کھڈاری ایس سمیں آ گیا جی ریڈ اتے۔ جناب جی خالد محمود جٹ ہوراں دا کھڈاری چاند جٹ، اک کنی رضا قصائی، بھولا گجر، چار کھڑے آ، تیار کھڑے آ۔ کیہڑا لگدا؟ اوہ لگا ای رضا قصائی کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ ہن ضمانتاں اوکھیاں۔ تاڑیاں یار سارے رل کے مارو۔ قصائی نے، قصائیا آ جا، قصائیا آ جا، میری جان، آ جا، آ جا۔ آؤ بے، آہ بابے گتھلیاں چ وی پیسے کڈھ کے لے آ رہے آ۔ ایہناں نوں پتا ہوندا کبڈی دا۔ چاچا اختر حسین جی، اوہناں نوں لوو، بزرگاں کول وی لوو۔ ہاں جی۔ قصائیا آؤ۔ اور ایدھر ساڈے قصائی کوکے جڑی جا رہیا اے، ساڈے مہمان دھن دھن کری جا رہیا اے۔ ایدھر جناب ساڈے چیچے پردھان آ گئے آ، چوہدری محمد شفیق بڈھا، رہنما پاکستان مسلم لیگ نون، تشریف لے کے آ رہے ساڈے چیچے پردھان۔ اوہناں دے نال جناب ہور وی ساڈے پروہنے آ رہے جناب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ جناب، موسٹ welcome, ست بسم اللہ جی۔ جناب، ساڈے اج دے کبڈی کپ دے پردھان پروہنے۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی شکیل، ٹیماں لائن اپ اشارے جیہڑے ہو رہے آ نا ٹیماں لائن اپ دے۔ جناب نال ای ساڈے پردھان جی، ساڈے پروہنے، ساڈے ایس دے کپ دے جیہڑے آ مہمانِ گرامی، جناب مان یوگ، ستکار یوگ، آدر یوگ، پیار یوگ جناب چوہدری شفیق بھٹہ جی، پاکستان مسلم لیگ نون دے رہنما اور نال نال آڑھت سردار بائی پاس۔ 23 پوائنٹ آ جی ایہہ 203 دے، 20 پوائنٹ آ جی 207 دے۔ 23-20 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے، 20 اینڈ 23۔ جناب پہلا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا جو 216 والے کبڈی کپ دے اتے اور بگو گجر ہوری، استاد محمد خان جناب المعروف پپو بھٹہ جی سواگت کر رہے اپنے پروہنیاں دا۔ ٹیماں لائن اپ کیوں نئیں ہو رہیاں یار؟ بھولے، چل اپنی کھڈاری لائن اپ کر۔ ساجی کرو جی، ساجی پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ۔ انتظامیہ ہن مہمان سنبھال لئے، ایہی بڑی گل اے۔ پانی دا وی سوچدے آں بعد چ۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ شکیل چل آ، چوہدری شفیق بھٹے ہوراں دا سواگت کر یار۔ جناب، ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، مہمانِ خصوصی جناب چوہدری محمد شفیق بھٹہ جی، ویلکم بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہہ بھٹہ برادران دا فخر، بھٹہ برادران دا مان، ایس ٹائم میری کھیڈ میدان دی رونق چوہدری محمد شفیق بھٹہ صاحب، چوہدری ساجد حسین بھٹہ جی، نال نال استاد اشرف چک نمبر 221 ننگلی، نال نال چوہدری ذوالفقار، نال نال جناب ساڈے چوہدری غلام حسین ٹھیکیدار، ویلکم بخیر راغلے، ست بسم اللہ۔ اور نال نال کہندے ساڈے مہمانِ معظم سلمان سنگیڑا صاحب، نال نال محمد اعجاز نمبردار، ایہہ ساڈے چیچے پردھان پروہنے، ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معزز، مہمانِ خصوصی۔ ایس ٹائم بن گئے گراؤنڈ دی رونق چودھری محمد شفیق بھٹہ، نال نال چودھری ساجد حسین بھٹہ جی۔ Welcome بخیر راگلے ست بسم اللہ۔ بھٹیاں والا کبڈی کپ، بھٹیاں والا کبڈی میلہ، شان بھٹہ نال نال چودھری محمد شفیق بھٹہ ایس ٹائم لیندے پئے پورا۔ اور سٹیج ذرا کلیئر کرنا آپاں، سٹیج ذرا کلیئر کرنا، مہربانی کرنی آ، کیونکہ جناب ساڈے جناب چیچے پردھان آ رہے آ، پروہنے آ رہے آ، اس کر کے سٹیج ذرا آپاں کلیئر کر دینا وا۔ سٹیج ذرا کلیئر کر دیو برائے مہربانی، بہت شکریہ۔ اودھر ساڈے جناب پروہنے تشریف لے کے آ رہے جناب، اسیں ویلکم کراں گے جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب، موسٹ ویلکم جناب، ست بسم اللہ۔ چودھری محمد شفیق بھٹہ، ون اینڈ اونلی جناب، کسے وی تعارف دے محتاج نہیں۔ اج دے ساڈے چیچے پردھان، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ، اوہناں دے نال جناب ہور وی ساڈے پروہنے تشریف لے کے آ رہے۔ اسیں ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب ویلکم، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آ گئے آ۔ اور اج بابا شیر شاہ ولی کبڈی میلہ، بابا شیر شاہ ولی کبڈی جیہڑا کپ، اج دوجا دن، اور جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب ساڈے جنے وی پردھان تشریف لے کے آئے، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ یار جیہڑا جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری ساڈے مہماناں واسطے ٹکا کے اک واری تاڑیاں۔ جناب چودھری، چودھری محمد شفیق بھٹہ جی، ویلکم، بخیر راگلے ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہاں جی، جناب چودھری شفیق بھٹہ، بھٹیاں دی پگ، بھٹیاں دی شان آن، بھٹہ برادری دی جناب جنج دا لاڑا چودھری محمد شفیق بھٹہ صاحب، رہنما پاکستان مسلم لیگ نون، سردار آڑت والے چودھری غلام مرتضیٰ بھٹہ جی، چودھری ذوالفقار نمبردار جی، چودھری ظفر اقبال چیئرمین جناب، ویلکم، ست بسم اللہ۔ حمزہ سکھیڑے ہوراں ولوں شان بھٹے دے چاچا جان چودھری جناب محمد شفیق بھٹہ جی، جناب بہت بہت زیادہ شکریہ، جناب بہت بہت زیادہ سواگت ہے۔ بھٹیاں نے جے اگر ایہہ سنبھالی آ نا پگ، تاں بھٹیاں نے مہمان وی اپنے ہی سدے آ۔ جناب استاد پپو بھٹہ جی، تہاڈا سواگت ہے۔ ڈھول والا بس بئی، ڈھول والیو بس کرو۔ شہزاد بھٹی جی، آپاں ہن گراؤنڈ کلیئر کرائیے ایدھر یار، گراؤنڈ کلیئر کرائیے، ایدھر میچ وی شروع آ، تاں عوام سٹیج دے سامنے سائیڈ تے ہو جاؤ۔ لائیو چل رہیا دنیا بھر دے وچ اج دا کبڈی کپ۔ آہ دیکھ ذرا، بھٹیاں دی پگ دی شان، آن مان، چودھری شفیق بھٹہ، چودھری ساجد بھٹہ، جناب تے نال جناب چودھری غلام مرتضیٰ بھٹہ، چودھری ذوالفقار نمبردار ڈھلوں، چودھری ظفر اقبال چیئرمین، جناب چودھری شفیق بھٹہ جی، تہاڈی ساری سنگت نوں ڈھیر ڈھیر سارا شکریہ۔ عوام باہر کڈھو، میچ نہ جڑیے دوئے پاسے۔ بھٹی چاند جٹ ریڈ تے آ گیا۔ یار آہ دیکھ اینی عوام کتھے۔ یار ایدھروں ذرا آپاں کلیئر کرنا۔ بہت شکریہ۔ ون اینڈ اونلی چودھری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ، اوہناں دے نال جناب جنے وی مہمان تشریف لے کے آئے، ساریاں دا بہت زیادہ شکریہ، thank you جی۔ شکیل، 1 منٹ ٹائم آؤٹ لویں، 1 منٹ ٹائم آؤٹ۔ اگر جنا چر عوام باہر نہ گئی، اسیں میچ نہیں شروع کراؤنا۔ آہ جیہڑے بندے آ نا بہتے، جنا چر باہر نہ گئے، ساڈے مہمان ڈسٹرب ہون ڈئے نیں، اونا چر اسیں میچ نہیں کراؤنا، جنا چر عوام باہر نہ گئی۔ گجرا، آہ عوام باہر گئی تے میچ شروع کراؤنا، نہیں تے نہیں کراؤنا۔ ہاں، ساڈی اوہ تسیں فلم وی نہیں بنن دین ڈئے یار، ساڈی تاں تسیں الٹا، آہ کیہڑا کم ہویا یار؟ اسیں اونا چر میچ نہیں شروع کراؤنا جنا چر آہ بندے ایتھوں باہر نہ گئے۔ اپنا، ہیلو، شکیل آ 1 منٹ، اونا چر میچ نہیں کراؤنا جنا چر آہ بندے باہر نہ گئے۔ اگر ایہہ نہیں گے جاندے تے اسیں نہیں کبڈی کراؤنی۔ ایہہ تسیں ساڈی چنگی عزت کرن ڈئے جے، کیہڑا کم ہے تہاڈا ایہہ؟ ہیں، آوازاں والے تسیں، چلو تہاڈا مک۔ یار 1 منٹ نا۔ اونا چر نہیں کراؤنا جنا چر اپنا باہر نہ گئے تسیں بندے۔ یار جیہڑا بندہ ہوندا، بندے لئی تاں اشارہ بہت ہوندا۔ جیہڑا بندہ اوہ تاں آپے باہر چل جاوے۔ مہربانی یار۔ ایہہ جیہڑے اعلان جیہڑا کیتا ہے، پڑھے لکھے لوکاں واسطے کیتا ہے، عقلمند لوک۔ جنہاں نوں عقل نہیں ہیگی، اوہ فیر کھلوتے رہن۔ اوہ اوہناں دی خیر۔ آہو۔ آہ بندے ساڈے فلم والے ایڈے آوارہ ہون ڈئے نیں۔ چنگے بھلے تسیں عزت دار بندے جے۔ ساڈے کول اینی کرواؤن ڈئے تے فیر وی معافی اسیں تہاڈے کول منگ لینے۔ اینی کو مہربانی کرنی آپاں یار۔ ہیں؟ کوئی مثال تہاڈا اسی اینا سارا انتظام کیتا، خراب کرن لئی کیتا؟ جے تہاڈے چ عقل ہووے تے تسی ساڈی من لو، مہربانی تہاڈی۔ جی سر پپو جی، اودھر دوئے پاسے 203 رانا مجاہد کبڈی کلب ون دا میچ۔ ودھائیاں میاں جی تہانوں وی، ابوبکر جی تہانوں ودھائیاں۔ 26 پوائنٹ 203 اور 21 پوائنٹ 203 رانا مجاہد کبڈی کلب ون دا میچ۔ ہن 2 کو منٹ نا آپاں، ایہہ ٹیماں جد تک نہیں ہوندیاں، ٹیماں آ جاؤ۔ برہان لکھن جی ٹیم لے کے آؤ جی، 469 برہان لکھن کبڈی کلب ٹیم، زوہان لکھن جی ٹیم لے کے آؤ۔ ایدھر میرے سٹیج دی زینت جناب، ون اینڈ اونلی ایس علاقے دی چدھرال وچ اک وڈا اچا سچا نام جناب چودھری شفیق بھٹہ جی، ویلکم، دھن بھاگ، جی آیاں نوں تہانوں، تہاڈی ساری سنگت نوں۔ جناب دے ہمراہ تشریف لے کے آئے نیں چودھری ذوالفقار ڈھلوں نمبردار جی، نال میں ویکھ رہیا چودھری عباس سنگھیڑا صاحب بیٹھے نیں۔ ایدھر جناب چودھری جناب غلام مرتضیٰ بھٹہ، چودھری ساجد بھٹہ، جناب چودھری ظفر اقبال چیئرمین، سارے متراں دا جناب ڈھیر ڈھیر سارا شکریہ کہ تسی آئے تاں میلے سج گئے نیں۔ تے شفیق بھٹہ جی، کہ تسی آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں جو دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ خوشی دے ڈھول وجے نیں، بھٹیاں دا لاڑا آیا اے۔ ایہہ شان بھٹے دا نا چاچا وی اے، ہے نا؟ چاچیاں نے ہمیشہ بھتیجیاں دی پگ دی ایہہ جناب رکھیا خیال۔ اور جناب ایدھر بگو گجر جی، ایہہ فیر مان ستکار جیہڑا کرایا جاؤگا، کیہدا، ہن بگو گجر دسوگا۔ چودھری شفیق بھٹہ جی، جناب نال نال جی چودھری ساجد حسین بھٹہ جی۔ اک منٹ، ایہہ شکیل، مائنڈ نہیں کرنا چھوٹے بھائی۔ بھالو جٹ آ جا، بھالو جٹ ایدھر آ، میری گل سن بھالو جٹ۔ ایہہ جناب چودھری ساجد بھٹے ولوں سیمی فائنل لوز جیہڑی اے، 207 دی ٹیم آ، 5000 روپیہ۔ ایہہ ساجد بھٹہ جی کہندے نا، دانشمند پہچان کریندے، آماسار نہ کائی، تاں لکھنہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ دانشمند جیہڑے ہوندے آ نا، اوہ پہچان کر لیندے ہوندے آ۔ ساجد بھٹہ ہوراں نوں بگو لے کے، کتھوں، اوتھوں پھڑانے جا کے۔ جناب 5000 روپیہ تے ساجد بھٹے ولوں بھالو جٹ دی ٹیم لئی۔ ایہہ مان سیوا، ایہہ پیار آ۔ بھالو جٹ دے منڈے بہت سوہنا لڑے آ۔ تاں جت ہار تاں رب دے کول آ نا، لیکن منڈیاں نے پورا مل موڑیا محنتاں دا۔ 5000 روپیہ جناب بھالو جٹ لئی چودھری ساجد بھٹہ صاحب ولوں۔ جناب چودھری شفیق بھٹہ جی، لو you آ۔ چودھری شفیق بھٹہ صاحب، چودھری ساجد بھٹہ لئی، بھٹہ صاحب 5000 روپیہ جیہڑا ستکار اے۔ اور کہندے نیں کہ بھالو جٹ واسطے سپیشل طور تے مہماناں ولوں انعام گیا۔ ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ ایہہ جیہڑی سیمی فائنل میچ ٹیم دے میچ شکیل، انشاءاللہ جی دوتیے دن مہر عثمان اشرف جی، نوٹ کرن والی گل کر لیا کرو۔ کوچ نذیر صاحب ایدھر ویکھو جناب، ایدوں تیے دن 208 دے وچ جناب صابر حسین دے جناب کلب دی چھتر چھاواں جیہڑا میچ ہو رہیا نا، ایہہ سمندری کمیٹی دے اٹھ کلب ہون گے، 50,000 پہلا انعام، 30,000 دوآ انعام، جناب پروفیسر خاور حسین یو کے، جناب ڈاکٹر شہزاد کلیار کویت اور ڈاکٹر بابر سلطان کلیار اور جناب میجر صوبیدار عبدالرشید صاحب، اوہناں دے ایہہ زیرِ نگرانی اوہناں دا سپانسر کیتا ہویا میچ ہوؤگا۔ کوچ نذیر جی، انشاءاللہ دوتیے دن 208 دے وچ رونقاں لگن گیاں۔ جناب اور چودھری اور کہندے نیں کہ بھالو جٹ دی پوری ٹیم دا، میاں عمران غوث، ساڈے کبڈی دے بگ پروموٹر آف ٹوبہ، اوہناں ولوں کہندے پوری ٹیم دا کٹ نال مان سمان ہونا۔ تاں بھالو جٹ دے سوہنے جپھیاں تے سوہنے سٹاپاں تے 20,000 روپیہ ایہہ انعام بھیجیا اوہناں نے۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو بھالو جٹ واسطے یار۔ 20,000 روپیہ دا نقد کیش پرائز مان سمان کیتا میاں عمران غوث، بھالو جٹ دے سوہنے جپھیاں تے اور پوری ٹیم دا کہندے کٹ نال سنمان کیتا۔ اوہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری محمد شفیق بھٹہ جی اور نال نال چودھری ساجد حسین بھٹہ، نال نال استاد اشرف آف چیک نمبر 221 ننگلی، جناب دی محبت دا بہت بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ 469 والے آ جاؤ۔ فیر ساجد بھٹہ جو نواب گروپ دا وی ڈھیر سارا سواگت اے میری طرفوں، شان بھٹے ولوں۔ نواب گروپ دا وی بہت بہت شکریہ۔ چودھری ساجد حسین بھٹہ جی، تہاڈے محبتاں نوں سلام آ۔ لے وی ٹیم 469 آ گیا۔ دگ دگ، خوشی گجر، کاشی جٹ، رانے واصف ہوری، ٹیم آ گئی جی گراؤنڈ دے وچ۔ 469 برہان لکھن جی کتھے ہو؟ انشاءاللہ جی کل خوشی گجر دے پنڈ 139 نویں سمندری دے وچ انشاءاللہ چار آل اوپن کلب آ رہے آ۔ انشاءاللہ کل ٹھیک 1 وجے خوشی گجر، 1 وجے، 1 وجے کل جیہڑی اے نا شروعاتی ہو جانی 147 نام نوی سمندری، چار اوپن کلب انشاءاللہ پج رہے آ۔ سو سارے متراں ضرور پجنا اے، رونقاں چ وادھا کرنا۔ ٹیماں دوویں ای گراؤنڈ دے وچ پج گئیاں۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب سٹیج تے بیٹھے چوہدری محمد شفیق بھٹہ، جناب رہنما پاکستان مسلم لیگ نون، جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ ساڈے جناب بھٹیاں دے جناب ایہہ شہزادے بائی، جناب بھٹیاں دا مان، فخر برادری، چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ، جناب اج تشریف لے کے آئے۔ اوہناں دے نال جناب چوہدری ساجد حسین بھٹہ، اوہ وی تشریف فرما نیں۔ اور نال نال جناب شکریہ ادا کراں گے جناب ذوالفقار ڈھلوں نمبردار، اوہ وی تشریف فرما نیں، عباس سنگھیڑا صاحب، اوہ وی تشریف فرما نیں۔ اور نال نال جناب شکریہ ادا کراں گے، جناب تشریف فرما نیں ساڈی سٹیج دے اپر محترم ذوالفقار علی صاحب، اوہناں دا وی شکریہ، اور شفقت علی صاحب، جناب اوہناں دا وی شکریہ ادا کراں گے۔ غلام حسین ٹھیکیدار، اوہناں دا وی شکریہ ادا کراں گے، اور محمد اعجاز نمبردار صاحب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ اور دیگر جناب جنے وی ساڈے پروہنے ساڈی سٹیج تے بیٹھے آ، جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ شان بھٹہ جی، پوری بھٹہ برادری، استاد پپو بھٹہ، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ نال، اور ون اینڈ اونلی چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، ساجد حسین بھٹہ صاحب اور دیگر جناب جنے وی مہمان تشریف فرما نیں، سب دا بہت بہت زیادہ شکریہ۔ ویلکم، ست بسم اللہ جی۔ ہاں جی، عمر جٹ، کاشی پی کے، علی حسنین اور بوٹا ڈون جناب، بہت بہت زیادہ سواگت اے ساگر حسین طرفوں۔ لے بئی میچ ہن کرایا جاوے شروع، میچ کرائیے شروع۔ بھولا گجر آ کے اور بھولا گجر آ کے سٹیج تے رابطہ کرے، بھولا گجر آ کے سٹیج تے رابطہ کر ذرا جلد سے جلد۔ استاد بھولا گجر برائے مہربانی رابطہ کرے۔ نایاب ڈی جے ساؤنڈ، ماڑا جیہا سیٹ کریو ایہنوں۔ اچھا۔ استاد بھولا گجر جتھے وی اے، برائے مہربانی آ کے رابطہ کرے۔ اور چیک نمبر 469، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ بھائی عتیق کتھے اے؟ عتیق ویرے کتھے گیا؟ ٹھیک ہو گیا۔ اور ساڈے ایس ٹائم بھٹہ برادران لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا کہ ایویں کاہلی کر گئی چھڈن دی، ایویں کاہلی کر گئی چھڈن دی، تھوڑا پرکھ تے لیندی یاراں نوں۔ ہاسے ساڈے لٹ کے لے گئی، دکھی کیتا دلداراں نوں۔ توں جتھے جانا جا اڑیے، اسیں دل وچوں تینوں کڈھ دتا۔ ہن دھوکھے کھا کھا سجناں نے تیرا نام ای لینا چھڈ دتا۔ ایس ٹائم کہندے عابد بندیشہ بھرا میرا، گراؤنڈ دی رونق، اور نال نال زبیر جٹ، صدقے جاواں جٹ دے۔ جی، بابا مزمل ڈھلوں صاحب، عباس عرف پپو سنگھیڑا، بابا مزمل ڈھلوں صاحب، عباس عرف پپو سنگھیڑا صاحب اور شہباز ڈھلوں نمبردار جی، تہاڈا وی شکریہ۔ بھٹی، اک منٹ۔ چوہدری شفیق بھٹہ جی، چوہدری ساجد بھٹہ جی، کہندے آ نا، کھنگھر شیر غلاب نہیں ہوندے۔ پپو بھٹہ جی، ایدھر گلاں بعد چ کراں گے گھر جا کے، کہ کھنگھر شیر غلاب نہیں ہوندے تے شوہدے لوک نواب نہیں ہوندے۔ کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نہیں ہوندے۔ بھٹیاں نے کہندے حساب کیتا۔ لے بئی ہر ریڈر، ہر جاپھی، اعلان سن لے، جیہڑا وی پوائنٹ لؤگا، چاہے جاپھی اے چاہے ریڈر اے، جیہڑی وی ٹیم دا، چوہدری ساجد بھٹہ، چوہدری شفیق بھٹے ولوں انشاءاللہ انعام دتا جاؤگا۔ اک واری قسم لگے تاڑیاں مارو بھٹہ برادری لئی یار، سارے رل کے تاڑیاں مارو۔ لو you تہاڈے پیار نوں۔ چوہدری شفیق بھٹہ، چوہدری ساجد حسین بھٹہ۔ 214، 215 چھوٹیاں ٹیماں کٹھا کرو۔ اور ایدھر میرے پروہنے آ رہے آ جناب، ست بسم اللہ، محمد آصف دبئی 216، جلال آباد، اویس سنگھیڑا، ایسے ہی دھرتی دے کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، شامی سنگھیڑا، حمزہ سنگھیڑے دے جیہڑے پروہنے آ، تشریف لے کے آ رہے آ جناب۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ رانا منیب اللہ جی، رانا سپورٹس اڈا ظفر چوک، محبتاں دا شکریہ۔ اودھر بدے شاہ آ بائی جی۔ ہاں جی جناب، شکریہ۔ جناب، سٹیج تے جنے وی مہمان بیٹھے آ، شہباز ڈھلوں نمبردار جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. بابا ذوالفقار ڈھلوں نمبردار، چوہدری محمد شفیق بھٹہ، چوہدری ساجد حسین بھٹہ صاحب، تہاڈا بہت شکریہ۔ ساجد حسین بھٹہ صاحب، چوہدری شفیق بھٹہ صاحب، رہنما پاکستان مسلم لیگ نون، پوریاں سنگتاں۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، اور دیکھاں گے سامنے، اور ٹرائی کر لئی اے، اور صدقے خوشی، خوشی گجر، دیکھاں گے بلے بلے کراؤگا پوری۔ برہان لکھن مان کردا پورا، آؤ صدقے، خوشی گجر، خوشی گجر، برہان لکھن دا شیر، ہیڈ کوچ سیف جٹ جی دیکھنا، برہان لکھن جی دیکھنا، سدھا کرائی جا رہیا، ہتھ کرائی جا رہیا منڈا۔ آؤ صدقے، پوائنٹ ہو گیا خوشی گجر دا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ ایدھر آ خوشی، خوشی، ایدھر آ، سٹیج تے آ۔ آ جا، آ جا، کوئی گل نہیں۔ سٹیج تے چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، ساجد حسین بھٹہ صاحب اور جناب دیگر جنے وی جناب ساڈے پروہنے بیٹھے آ، جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ ہاں جی، تشریف لے کے آ رہیا ساڈے اگلے پردھان جی، امسا سنگھیڑے دے۔ اودھر علی جوڑا لگا، علی جوڑے نے کیتا پوائنٹ دا وادھا 208 صوفی ثقافت کبڈی کلب دے کھاتے۔ بھائی جی، میں تاں کہہ ہی سکدا ہن، ساڈا تاں، میرا پنڈ ہوندا، میں اک وی نئیں کھڑا ہون دینا۔ 16 جلال آباد والے۔ شیلے دی شرٹ گواچ گئی، مہربانی یار، اوہنوں دے دیو۔ یار کمیٹی والے، ایتھوں تھوڑا بندے سائیڈ تے کرو یار، ایتھوں بندے سائیڈ تے ہووو یار۔ رانا مجاہد کبڈی کلب نا پرلی سائیڈ تے چل جاؤ۔ بھائی منیب اللہ جی، ایہناں پرلی سائیڈ تے لے جاؤ سارے یار، بھولے، پرلی سائیڈ تے لے جا۔ آ کاشی جٹ، کاشی جٹ، چک نمبر 469 پنڈ۔ آ کرا گیا جٹ بلے بلے، عظیم گل، کاشی جٹ۔ او بلے، پوائنٹ ہو گیا کہندے کاشی جٹ دے کھاتے، نمبر دا وادھا، پوائنٹ اک واری فیر کاشی جٹ دے کھاتے۔ آ دیکھ حمزہ سنگھیڑے دے یار آئے گراؤنڈ دے وچ۔ حمزہ سنگھیڑے بھرا دے کہندے گوڑھے متر۔ ویرے بندے دے وچوں باہر کڈھو کسے طریقے ایتھوں۔ ایہناں نوں باہر کڈھو، مہربانی کرو، ایہناں نوں باہر کڈھ دیو۔ ایدھر حمزہ سنگھیڑے دے یار آئے گراؤنڈ دے وچ۔ جناب ایس ٹائم اویس سنگھیڑا صاحب، نال نال کہندے شامی بھرا ارسلان ڈھلوں جی، فیصل گل جی، نال نال کہندے اکرم سنگھیڑا، ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، گراؤنڈ آمد، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہاں جی، بہت بہت زیادہ سواگت ہے حمزہ سنگھیڑا، پاکستان آرمی والا، جناب اوہناں دے پروہنے جناب محمد آصف آف دبئی، اویس سنگھیڑا، جناب کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، شامی سنگھیڑا، جناب دھن بھاگ، جی آیاں نوں۔ خوشی گجر تاں مدثر ورک، مدثر ورک تاں خوشی گجر، ون مین آرمی، دو کدو کراؤن والا منڈا گجراں دا وسیم۔ خوشی، خوشی آ جا، خوشی آ جا۔ آ سنگھیڑے نے پا لیا، ڈھلوں صاحب نے وی پا لیا اور بھٹہ صاحب نے وی جیب چ ہتھ پا لیا۔ خوشی گجر لئی جائے گا انعام ایس سمیں۔ بھائی جی، ایہدی اکو گھٹا کے رکھو جتھے اگے سیگے۔ رانا مجاہد صاحب، نیاب ساؤنڈ سسٹم والے، جتھے اگے چل رہیا اوتھے چلاؤ۔ پوائنٹ ہو گیا جی دوئے پاسے برہان لکھن کبڈی کلب 469 دے کھاتے۔ عظیم گل، صابر حسین ایئر فورس والے دا کھڈاری اگلی ریڈ تے بولدا آندا وا۔ اک کنی خوشی، وچالے کاشی، چار کھڈے آ برہان لکھن دے، ہاشم چھندے ورگے۔ کیہڑا ٹرائی کردا ڈکرے دی ہے؟ جیہڑا بھائی آصف دبئی والے اور اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، شامی سنگھیڑا جناب اور حمزہ ڈھلوں جی، ویلکم دھن بھاگ۔ خوشی، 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 اسے خوشی کہتے ہیں۔ ایہہ آ خوشی گجر، اک واری تاڑیاں، تاڑیاں۔ گجر آ جا فیر، گجر آ جا۔ کتھے آ سنگھیڑے، کتھے آ؟ اودھر سنگھیڑیاں کول چل۔ تیری اویس سنگھیڑا جی، لک کے بیٹھے ہو، میرے توں لک ڈردے ہو۔ جناب چودھری اویس سنگھیڑا، چودھری کاشف سنگھیڑا، چودھری ساجد ڈھلوں، محمد آصف دبئی والیو، لو you. شامی سنگھیڑا جی۔ یار شکیل، 1 منٹ، ایتھے ٹائم آؤٹ لینا ای، فیر آ کوڈی پوا کے۔ گل ایداں وی بھائی تے ہن منتاں کر کر وی تھک گئے آں۔ آئی سمجھ؟ اگر ایہہ کبڈی نوں ہون دینا ٹھیک ہے، نہیں تے اسیں کھاڑا لے کے تے پراں چلنے آں۔ تہاڈیاں اسیں منتاں وی کیتیاں، منے تسیں فیر نہیں۔ جے اسیں تہاڈے نال لڑائی کریے، اوہ ساڈے وارے چ نہیں گی۔ کنا تہاڈا ساریاں دا ترلا واہیا۔ کسے نوں کوئی شرم، کوئی شرم ہے کسے نوں؟ کوئی حیا؟ جے تے ہے تے جیہنوں شرم ہے ہتھ کھڑا کر دے۔ یار کوئی شرم کرو۔ کڈے کو تسیں نواب جے؟ منے نہیں تسیں۔ آئی سمجھ؟ ہاں۔ بندے ہٹدے نہیں یار، تسیں بہہ جاؤ ہاں۔ کون ہے بھائی؟ اللہ اللہ۔ بہہ جاؤ ہاں تھلے۔ ہلو بھائی، او بھائی موٹے۔ یا تھلے بہہ جا، اودھر ہو جا۔ مڑ کے توں لڑیں گا وی یار، میرے نال وعدہ کیتا۔ عبداللہ جوڑا کتھے آ؟ عبداللہ تیرے کوڈی نہیں پواؤنی۔ آہ گٹھ ویہلی ہوئے گی تے کوڈی پینی اے۔ یار ایہہ کیہڑا کم ہے تہاڈا؟ یار نہیں پینی کبڈی۔ چاچا دال والے، مہربانی کرنی۔ حد ہو گئی اے یار تہاڈے والی۔ ایتھے اک بندہ اپنا کھلو جے یار، ایتھے گٹھ لگ گئے۔ کوئی مثال اے وی تہانوں کوئی ساڈے کھپن دا کوئی تہانوں کوئی آؤن ڈیا کوئی؟ استاد جی، تے بندے اپنے دو کو کھلار دیو، گٹھ لگ گئے یار، اگے نہ آوے بندہ۔ عبداللہ جوڑے دے تناں سٹاپاں تے 2000 روپیہ، 5000 روپیہ کرتا عبداللہ آپاں۔ عابد بندیشہ کہندا 5000 روپیہ تناں جپھیاں تے، 5000 روپیہ۔ آہ دیکھ وسیم خوشی گجر، وسیم خوشی گجر تاں پوائنٹ ہو گیا کہندے اک واری فیر کبڈر کھاتے۔ ایدھر آ چودھری آصف آف دبئی، اویس سنگھیڑا، کاشی سنگھیڑا۔ ایدھر آ۔ بہوو یار، ایتھے یار، بہوو، اک منٹ، شکیل، اک منٹ، آپاں وی بہہ جائیے۔ ایتھے بیک کرو، عوام باہر نہ، گانہہ نہ آئے۔ جناب، بہت بہت شکریہ۔ چل وی پوائنٹ کیتا جی رانا باسط۔ رانا باسط پوائنٹ the کردا ہویا وادھا۔ لے وی محمد مٹھو گجر 217 جناب، ویلکم شامی سنگھیڑا اور نال نال جناب ساجد ڈھلوں جی، کاشف سنگھیڑا، اویس سنگھیڑا، محمد آصف آف دبئی، جناب حمزہ ڈھلوں۔ آؤ دیکھ ذرا، آؤ کاشی لگا، کیہڑا منڈا لگا ٹٹ کے۔ پالا، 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 پالا۔ آؤ صدقے برہان لکھن دا پالا۔ آؤ صدقے پالیا۔ آ جا وی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا، دبئی والیاں کولوں، بھئی آصف دبئی والے، سنگھیڑا گروپ ولوں اور جناب بھٹہ گروپ ولوں جائے گا انعام سٹاپر دے لئی۔ تے شان بھٹہ جی، ریڈ تے منڈا آ گیا جی 469، برہان لکھن کبڈی کلب ولوں۔ دھاوا بولدا آیا، مانا اک کنی اے، علی جوڑا دوئی کنی، عبداللہ جوڑا، اوہ لگے سہیلا جٹ چک باہر ماریا اور پوائنٹ ایس ویلے سہیلا جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ صوفی سخاوت کبڈی کلب 208 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جناب بہت بہت شکریہ۔ جناب چودھری عباس سنگھیڑے ولوں جناب 1000 روپیہ میرے لئی۔ دوئے پاسے آ گیا فیر اک واری دیکھ، آہ پکڑ کر لئی آ مضبوط، لاتا لاک، چک نمبر 469 پنڈ۔ آہ چودھری آصف آف دبئی، لیندے پئے چس کبڈی دا۔ حمزہ سنگھیڑا، اویس سنگھیڑا، او صدقے، صدقے، نمبر ہو گیا کاشی جٹ دے کھاتے۔ شامی سنگھیڑا، کاشی سنگھیڑا، اویس سنگھیڑا، ایدھر آ، ایدھر آ جٹا، ایدھر سٹیج تے آ۔ ایہہ چودھری آصف آف دبئی، ایہہ تیرے واسطے وڈے سنمان۔ حمزہ سنگھیڑے دے گوڑھے متر، بھرا ورگے یار، لیندے پئے ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ اور نال نال جناب۔ ہاں جی، بہت شکریہ۔ ایدھر جناب چودھری محمد شفیق بھٹہ جی، تہاڈا بہت شکریہ۔ چودھری شفیق بھٹہ جی، چس آ رہی میچ دی، بہت شکریہ۔ ساجد حسین بھٹہ جی اور دیگر جنے وی پروہنے بیٹھے آ، بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، ایدھرلے بنے دیکھنا۔ آؤ دیکھاں گے، رکھ لیا تھلے، ایہنوں کہندے سہیلا جٹ۔ ایہہ برانڈڈ جاپھی اے، صابر ایئر فورس والا پیار کردا۔ ایدھر آ، ایدھر آ سہیلیا، ایدھر آ، سٹیج توں تیرے آسے پیسے ہونے آ۔ ایدھروں وی جناب پیسے ہونے ساڈے بائیاں ولوں جناب، بہت شکریہ جناب، thank you جی۔ اور چودھری آصف علی آف دبئی، اوہناں ولوں چیچا طور تے تناں کمنٹیٹراں واسطے روپیہ 5000۔ ایدھرلے پاسے پیندی ریڈ فیر اک واری، صدقے وڈا مانا، وڈا مانا تے کاشی جٹ۔ آ صدقے حمزہ سنگھیڑے دے یار آ گئے آ، آ گئے آ یار، بھراواں ورگے یار اویس سنگھیڑا، ساجد ڈھلوں۔ آہ دیکھ چودھری آصف آف دبئی۔ ایدھر آ سنگھیڑیا، ایدھر آ، ایدھر آ ڈھلوں۔ ایدھر آ ساجد ڈھلوں، کہ تیرے واسطے انعام جان گے۔ ہاں جی۔ جناب استاد شبیر 215 والے سٹیج the back side تے جا کے نا کٹ کرو اپنی ٹیم دے کول۔ 215 استاد شبیر صاحب۔ جی جناب، ہاں۔ 5 پوائنٹ آ جی 208 دے، 11 پوائنٹ 469 برہان لکھن کبڈی کلب۔ جی، بہت شکریہ جناب چودھری آصف علی صاحب دبئی والے، اوہناں ولوں 5000 روپیہ تناں کمنٹیٹراں واسطے، ایہناں دی محبت دا شکریہ۔ آ گیا ایدھرلے بنے مدثر ورک، لگ گیا خوشی گجر، خوشی گجر، برہان لکھن دا وفادار شاگرد۔ دیکھاں گے خوشی، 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 پر نمبر ہو گیا مدثر ورک دا، نمبر ہو گیا ورکاں دے پت دا۔ ایدھر آ مدثر ورک، آ جا، آ جا، آ جا مدثر ورک، آ جا۔ چل وی آ گیا ایدھرلے بنے رانا باسط، چل وی رانا باسط، پا دے کبڈی، منڈا راجپوتاں دا۔ چودھری شفیق بھٹہ صاحب دیکھنا ایدھرلے بنے، ایہہ او اودھرلے بنے جھوٹا ای کھا گئے او، کلیاں ویکھ کے دو دو پے گئے او۔ ڈبل ٹچ، نمبر ہو گیا رانے باسط دا۔ ہاں جی، عظیم گل اگلی ریڈ تے بولدا ہویا ایس سمیں۔ عظیم گل، 208 پنڈ اے۔ آ جا وی آ جا، جاپھیا آ جا، جاپھیا آ جا، اپنا نام بھٹہ برادری ولوں ہر ریڈر سٹاپر لئی جے۔ میں تاں جیہڑے جد بولنا میں تاں سدی آؤنا اے، پٹی سدی جاؤ یار ساریاں نوں۔ صابر جاپھی بھیجی جا، اپنے ریڈر بھیجی جا۔ لے وی خوشی، خوشی۔ پوائنٹ کہندا جی ایہہ؟ جناب رانا شکیل صاحب دسن گے پوائنٹ کیہدا اے۔ خوشی دا، خوشی آ جا، اپنا انعام لے جا۔ جناب چودھری شفیق بھٹہ، چودھری ساجد حسین بھٹہ، جناب اوہناں ولوں جائے گا جناب مہماناں ولوں، جناب سٹیج توں۔ آ جا، آ جا۔ جناب چودھری محمد شفیق بھٹہ، استاد پپو بھٹہ جی، چودھری شفیق بھٹہ صاحب جناب ساڈے پردھان نیں بھٹیاں دے، چودھری محمد شفیق بھٹہ، رہنما، ہاں جی، رہنما پاکستان مسلم لیگ نون، ساجد حسین بھٹہ صاحب، بھٹہ برادران، بڑی مہربانی، شکریہ۔ ایدھرلے بنے لگ گیا علی جوڑا، علی جوڑا، علی جوڑا، رانا باسط، رانا باسط تے علی جوڑا، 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 جوڑا۔ کوچ۔ عتیق ویرے کتھے رہ گیا؟ شکیل، اک منٹ، جوڑے ایدھر آ، چودھری ایدھر آ، چودھری شفیق بھٹے والا، جوڑے ایدھر آ، چودھری ساجد حسین بھٹے والا۔ ایدھر آ علی جوڑے۔ او یار صدقے یار، چودھری پپو بھٹہ جی کہہ رہے آ کہ جلال آباد دی ایس کمیٹی نوں، بھٹہ برادری دی کمیٹی نوں، ٹورنامنٹ دی کمیٹی نوں چودھری شفیق بھٹے ولوں پورا پورا 5 لکھ روپیہ دتا گیا۔ اک واری تاڑیاں مارو تے شفیق بھٹہ صاحب لئی۔ محبتاں دا، پریتاں دا بہت شکریہ۔ چودھری شفیق بھٹہ ولوں 5 لکھ روپیہ۔ لے وی علی جوڑے، اپنا انعام لے گیا کہ نہیں؟ علی جوڑے، اپنا انعام لے جا۔ ایدھر پوائنٹ مدثر ورک جوڑدا۔ ورک آ جا، ورک آ جا۔ ایدھر سگھیڑیاں کولوں لینا اے، اوہ بھٹیاں کولوں لینا اے۔ انعام سیوا ساریاں ولوں۔ چودھری ساجد ڈھلوں، اوہناں ولوں وی جانا انعام۔ اور چودھری عابد بدیشہ جی 209، زبیر جٹ، جناب چنگاواں پنڈ والا، پورا ٹھاٹھاں ماردا ہویا ماحول۔ اج دھرتی اے 216، گابے جلال آباد دی۔ تگڑا سیمی فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ 469 منڈا دوئے پاسے بولدا دھاوا۔ علی جوڑا لگیا جی، عتیق ورک دا شاگرد علی جوڑا ڈھاہ گیا، بہہ گیا، رکھ گیا تھلے۔ ٹک ٹک۔ جوڑے آ جا، جوڑیا ہن آؤنا پینا۔ علی جوڑے، ہن آؤنا پینا، آ جا۔ جوڑیا بھج گیا۔ چودھری ساجد بھٹہ جی، چودھری شفیق بھٹہ جی، اوہناں ولوں جائے گا انعام۔ ایدھر وی جناب چودھری ویس سگھیڑا صاحب، چودھری آصف علی صاحب دبئی والے اور ساجد ڈھلوں صاحب، کاشف ڈھلوں صاحب، اوہناں ولوں وی پیسے، اودھر شفیق بھٹہ صاحب، ساجد بھٹہ صاحب، ایدھروں وی پیسے، اودھروں وی پیسے۔ ایدھرلے بنے دیکھاں گے، ایدھر بلے بلے آ صدقے کاشی، کاشی جٹ، مارو جٹ دیاں تاڑیاں۔ ایدھر آ، ایدھر آ جٹا، ایدھر آ کاشی جٹ، ایدھر آ۔ آ جا، آ جا ببر شیرا۔ ایدھر کہندے نیں کہ حمزہ سنگھیڑ دے بھرا بیٹھے نیں، حمزہ سنگھیڑ دے یار بیٹھے نیں۔ جیہڑا جافی جپھا لائے گا، روپیہ 500-500۔ حمزہ سنگھیڑ دے گوڑھے متر۔ ایدھر بھٹیاں نے وی کہندے ایہہ سٹیج ملیا، ایہہ کرا چھڈی بلے بلے۔ تاں نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے ودھیا، پوائنٹ the وادھا۔ چودھری آصف آف دبئی، اویس سنگھیڑا، کاشی سنگھیڑا۔ آہ دیکھ ساجد ڈھلوں، آہ دیکھ لو کبڈی، دیکھ لو کبڈی۔ چودھری آصف آف دبئی، جناب چودھری محمد شفیق بھٹہ جی، بہت بہت زیادہ شکریہ۔ اک منٹ جی، اک منٹ بھٹی جی، بھٹی اک منٹ۔ 10 پوائنٹ اے جی 208 صوفی سخاوت کبڈی کلب دے، 469 دے پوائنٹ اے جی 15۔ تاڑی مارو جی، 5 پوائنٹ 469 برہان لکھن دی ٹیم دے جیہڑے اے اتے آ۔ 10-15 دا چل رہیا میچ ایس سمیں۔ اور میں اوہناں دے سارے متراں نوں، پردھاناں نوں جناب ویلکم۔ اور ٹورنامنٹ کمیٹی لئی 5 لکھ روپیہ چودھری شفیق بھٹہ صاحب ولوں جناب دتا گیا۔ جناب چودھری ساجد بھٹہ جی، تہاڈا بہت بہت زیادہ سواگت اے۔ جناب چودھری ساجد بھٹہ، بھٹہ برادری دے جنے جناب ساڈیاں چدھراواں پگاں آئیاں جناب۔ ہاں جی، بہت شکریہ چودھری محمد شفیق بھٹہ، چودھری ساجد حسین بھٹہ، چودھری محمد شفیق بھٹہ صاحب ولوں کہندے ٹورنامنٹ کمیٹی واسطے، میلہ کمیٹی واسطے پورا 5 لکھ روپیہ۔ اک واری ٹکا کے بھٹیاں واسطے تاڑی مار دیو۔ ہاں جی، تے او تاڑی مار دیو اک واری ٹکا کے۔ ساجد بھٹہ چیئرمین، سیاسی سماجی رہنما، بھلائی چنگیائی دے کماں دے وچ ودھنا اور حصہ لاؤنا۔ چودھری ساجد حسین بھٹہ جی، تہاڈا ڈھیر ڈھیر سارا سواگت اے محبتاں دا۔ اور چودھری شفیق بھٹہ جی تہاڈا، اور ساڈے لئی جناب بہت جی شکریہ۔ آ صدقے جناب محمد آصف دبئی 216 جلال آباد، اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا، حمزہ سنگھیڑے دے یاراں ولوں ساڈے تناں کمنٹیٹراں لئی 5-5 ہزار روپیہ۔ اک واری تاڑی مارو ایہناں لئی وی سارے رل کے یار۔ 5-5 ہزار روپیہ ساڈے لئی اپڑیا۔ محبتاں دا، پریتاں دا بہت بہت شکریہ۔ بھائی آصف صاحب ہال آف دبئی، اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں اور حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا، متراں دا، متراں دے متر، یاراں دے یار۔ کہندے نا سانھاں دے سانھ پروہنے ہوندے آ، خاناں دے خان پروہنے ہوندے آ۔ حمزہ سکھیڑے دے یار وی شیراں دے یار وی شیر ہی ہوندے آ۔ جناب بہت شکریہ۔ اور دوئے پاسے ساڈے بھٹہ برادری the one and only, نام ہی کافی ہے، چوہدری شفیق بھٹہ صاحب، رہنما پاکستان مسلم لیگ نون، جناب سردار آڑت والے، جناب چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین، جناب بہت بہت جی شکریہ۔ چوہدری ذوالفقار جی، چوہدری جناب عباس سنگھیڑا جی، جناب محبتاں دا بہت بہت شکریہ جی۔ کبڈی دے بھٹی جڑیے دا نمبر تقریباً بگو گجر دس ہاں ذرا۔ جی، ہاں جی، اور بابا شیر شاہ ولی کبڈی میلہ بھائی، دھن دھن ہو گئی آ پوری اور بلے بلے ہو گئی آ پوری۔ جناب، اسیں شکریہ ادا کراں گے جناب چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ، ساجد حسین بھٹہ چیئرمین، اور نال نال جناب جنے وی ساڈے بھائی جناب تشریف فرما نیں، سب دا شکریہ۔ آصف علی صاحب دبئی والے، اویس سنگھیڑا صاحب، کاشی سنگھیڑا، شامی سنگھیڑا، حمزہ ڈھلوں اور حمزہ سنگھیڑا صاحب، اج 3 لکھ نال مان سنمان ہونا ویر دا۔ آؤ دیکھاں گے، آ جاندا ای منڈا، آ صدقے انگلی کھڑی پئی دسدی اے کہ ددھ چنگیا مجھاں بوریاں دا۔ ہاں جی، اور علی جوڑے دے، عبداللہ جوڑے دے، ہر دو جپھے 1000، عابد بدیشا 209 اور زبیر جٹ ولوں ہر جناب دو جیہڑے آ نا، جناب دو جپھیاں دے 1000 روپیہ، عابد بدیشا 209 اور زبیر جٹ ولوں۔ اور کہندے نیں کہ نواب گروپ، چیک نمبر 217۔ جناب چوہدری شہباز ڈھلوں، بابا جی ذوالفقار ڈھلوں، جناب ڈھلوں برادری دا وی بہت بہت شکریہ۔ بابا جی ذوالفقار ڈھلوں اور شہباز ڈھلوں، جناب ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں، آؤن والے سارے پروہنیاں دا۔ ایہہ ساڈے نمبردار نیں بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، جنہاں نے کل 50,000 روپیہ کمیٹی نال تعاون کیتا۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، تہاڈی محبت دا بہت شکریہ۔ شہباز ڈھلوں نمبردار جی، تہاڈا وی شکریہ۔ اور بندہ کوئی نہ ایکسٹرا گراؤنڈ دے وچ آوے، بہت شکریہ۔ اور نال نال جناب جنے وی ساڈے مہمان تشریف فرما نیں، سب دا بہت شکریہ۔ اور ڈھیراں مبارکاں سمندری کبڈی کمیٹی، جناب استاد سلیم سیمی جٹ، جنہاں دیاں محبتاں پوریاں، بھٹہ برادری، استاد بگو گجر جی، تہاڈا وی شکریہ۔ بابا شیر شاہ ولی کبڈی میلہ۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی، سامنے کاشی جٹ، لگ گیا خوشی، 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 پر نمبر ریڈر دا۔ ادھر آ طلحہ، ادھر ببر شیرا، ادھر آ، ادھر یار بیٹھے نیں۔ آصف دبئی والا، اویس سنگھیڑا، ادھر حمزے دے یار بیٹھے نیں۔ حمزہ ڈھلوں، ساجد ڈھلوں ہونی، ادھر بھرا میرا طیب وی بیٹھا۔ طیب تارڑ بھرا میرا بیٹھا۔ طلحہ آ جا، اپنا نام تے لے جا۔ طلحہ، اپنا نام لے جا۔ جناب بھٹہ برادری ولوں چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین، چوہدری شفیق بھٹہ، جناب رہنما پاکستان مسلم لیگ نون، جناب اوہناں ولوں، اور ادھر سنگھیڑے، آہا، کنے جے، دلے آ جا۔ عابد بدیشا جی، اراں نوں ہو تھوڑا جیہا۔ دلے جوڑے آ جا۔ دلے ادھر آ جا۔ دلے اپنا نام لے جا سٹیج توں۔ جناب عابد بدیشا 209۔ متراں دا متر، یاراں دا یار، 1000 روپیہ۔ جناب چوہدری وسیم رندھاوا جٹ، چوہدری طارق جٹ، چوہدری نعیم گل، جناب ست بسم اللہ، دھن بھاگ رندھاوا جی، گل جی، جناب جٹ برادری جی، تہاڈا شکریہ۔ اودھر بھٹیاں دے وی پیسے پھڑنا جوڑیا بھٹے۔ آ ویکھ نا، ایہہ ایداں دے مان جوگ شخصیتاں ساڈے سٹیج تے بیٹھیاں۔ جناب چوہدری شفیق بھٹہ جی، ساجد سر بھٹہ چیئرمین، جناب اوہناں نوں جائے گا نا، جناب ساری سنگت ولوں۔ اور نواب گروپ ساری سنگت 217، نواب گروپ شان پٹیل نوں تہاڈا ساری سنگت دا، ساری جناب گروپ دا سواگت ہے۔ جناب نمبردار جی تہاڈا۔ اور لاڈی گروپ، ہاں، لاڈی گروپ دا وی سواگت ہے۔ ایس گھیڑیاں دا گروپ لاڈی آ جی، لو you تہاڈا۔ ہاں، لاڈی گروپ دا وی ڈھیر سارا سواگت ہے جناب۔ اودھر حمزہ سنگھیڑے دے جنے وی پردھان پروہنے آئے نیں، 5-5 ہزار روپیہ ساڈے تناں بلاریاں لئی پجیا۔ جناب محمد آصف دبئی، اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، شامی سنگھیڑا، حمزہ ڈھلوں۔ انشاءاللہ اور 3 لکھ روپیہ حمزہ سنگھیڑے لئی وی جیہڑا مان سمان کیتا جاؤ گا گراؤنڈ دے وچ۔ ادھر چوہدری ساجد حسین بھٹہ جی، چیئرمین، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ چوہدری شفیق بھٹہ، جناب اودھر چل یار، پانی والے نوں انعام داں گا۔ آپاں سنگھیڑا صاحب، بھائی آصف جی، ایہہ منڈا جڑانوالیوں چل کے آیا سپیشل پانی دی سیوا کرن لئی، ایہناں نوں انعام دیو یار، ایہہ تاں دینا چاہیدا جنا ہو سکے یار۔ بگو بھائی، ایتھے رابطہ کریو، سون لگ گئے۔ ادھر رابطہ کرو، مہربانی۔ بگو بھائی، بگو جی، ایتھے رابطہ کریو، برائے مہربانی۔ بہت شکریہ۔ اودھر ہور وی ساڈے پروہنے آ رہے آ جناب، اوہناں دا وی شکریہ۔ اور جناب ساڈا بھائی وسیم رندھاوا جٹ، چوہدری طارق جٹ، اور ساڈا بھائی جناب نعیم گل، 221 ننگلی، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور شان بھٹے والوں نواب گروپ دا شکریہ۔ پورے نواب گروپ دا شکریہ۔ شان بھٹے ولوں، بھٹہ بردرز، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، جنہاں دیاں پریتاں۔ اور ساڈا ویرا حمزہ سنگھیڑا جناب، اج دھن دھن ہونی، بلے بلے ہونی اے۔ حمزہ سنگھیڑا ساڈا بائی، جیہدیاں جناب پوریاں محبتاں دے جناب تشریف لے کے آئے۔ جناب آصف علی صاحب دبئی والے، چودھری اویس سنگھیڑا، کاشی سنگھیڑا، شامی سنگھیڑا، حمزہ ڈھلوں جناب، محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ جناب، thank you. تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ ہاں جی، thank you بھٹی جی، شکیل جی، من خوش ہوندا تہاڈے نال بول کے مینوں، اپنے بھائیاں دے نال۔ چودھری شفاق نمبردار جی وی آئے آ۔ جناب چودھری شفاق نمبردار جی، تہاڈا وی شکریہ۔ جناب دھن بھاگ جی، یار چودھری شفاق نمبردار جی، تہاڈا ڈھیر ڈھیر سارا شکریہ۔ ایدھر جناب چودھری ظفر اقبال چیئرمین صاحب تشریف لے کے آ رہے نیں۔ جناب اشفاق نمبردار جی، سلیمان سنگھیڑا، جناب welcome, جی آیاں نوں جناب سلیمان اشفاق نمبردار جی، جناب دھن بھاگ، جی آیاں نوں۔ اور چودھری ساجد حسین چیئرمین بھٹہ جی، تہاڈیاں محبتاں نوں سلام تے شفیق بھٹہ جی، تہاڈے پیار نوں سلام۔ اور ذوالفقار جی، عباس سنگھیڑا جی، تہاڈا شکریہ۔ ایدھر ساڈے بھائی آصف دے بھائی، میں ایہہ ڈاکو نئیں ڈکے جا سکدے، ایہہ معصوم ڈاکو، ایہہ ڈکنے سوکھے آ بھٹہ جی۔ پپو بھٹہ جی، ایہہ ڈکنے سوکھے آ، ڈکو ہاں بھلا۔ ایہہ ڈاکو ڈکو ہاں، آہ جیہڑے ہن گراؤنڈے وڑ گئے آ، ایہہ معصوم ڈاکو آ۔ اور ایس ٹورنامنٹ دا جنا خرچہ، سارا خرچ بھٹہ برادری ولوں کیتا گیا۔ سو اللہ پاک بھٹہ برادری نوں چڑھدی کلا دے وچ رکھے، امبراں دے تارے جنا نام اچا رہوے ہمیشہ۔ ایداں ای بھٹے سیوا کردے رہن تے ناں گونجدا رہوے۔ بھٹہ جی، ناں چلاؤنا کتے سوکھا اے، کہندا نا۔ اور اودھر ساڈے پروہنے جناب چیئرمین صاحب اپنی سنگت لے کے پج گئے آ۔ سو چیئرمین صاحب دی ساری سنگت دا، سارے پردھاناں دا بہت شکریہ۔ جی ذوالفقار اور ایدھر لاڈی ڈھلوں جی۔ اور بدر سنگھیڑا، سارے سنگھیڑیاں دا شکریہ، عادل سنگھیڑا، طلحہ سنگھیڑا، اکرام سنگھیڑا اور سارے سنگھیڑیاں دا شکریہ جناب، thank you جی۔ جناب، اور نواب گروپ پورا ویلکم، بخیر راغلے۔ ایہہ نواب گروپ دا، آشی نمبردار کاکا گجر، فارم بھٹہ، جنید گل، مان بھٹہ، ساجد گجر، مان ملک۔ آؤ صدقے کہندے آشی نمبردار یار میرا آ کاکا گجر۔ ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ ویرک آ جا، تیرا کزن بیٹھا۔ ویرک ایدھر آ، ویرک ایدھر آ، تیرا کزن بیٹھا۔ جی، چل وی آ گیا ایدھرلے بنے۔ ایدھر کبڈی نا باجوہ جی، کبڈی نا ہن۔ ایدھر کبڈی ول توجہ کرنی آ۔ ایدھر کبڈی ول دیکھنا۔ ایدھر کبڈی ول دیکھنا۔ او ہتھ سرا اینڈ 216 جلال آباد والا کبڈی کپ۔ دلے آ جا، دلے آ جا، دلے آ جا۔ ایدھر سنگھیڑیاں ولوں، بھٹیاں ولوں انعام۔ اودھر عابد بدیشا جی تہاڈے جاپھی نے فیر جپھا لایا جے۔ بھٹی چل ذرا، ریڈ دے اتے منڈا بول ذرا۔ ہاں جی، چل وی ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا۔ سامنے دیکھاں گے، چار لگ گیا۔ خوشی، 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 خوشی۔ او صدقے، تاڑی مارو یار اک واری ٹکا کے۔ آ دیکھ، بگو گجر۔ چیئرمین صاحب وی آ گئے گراؤنڈ دے وچ۔ بگو، مینوں چیئرمین صاحب the list پہنچا مینوں۔ ایہہ ساڈے اوہ ستکار یوگ جیہڑے دوئے پاسے بہہ گئے، ساڈے چیئرمین جناب، ساری سنگت دا بہت شکریہ۔ حمزہ سنگھیڑا بہہ جا، ٹھٹھ لا لئیے۔ ایدھر چھوٹی ٹیم آ گئی اے جی۔ 215 اتحاد کبڈی کلب 215، جناب بھائی عدنان کمبوہ ہونی، جناب عتیق کمبوہ ہوناں the set ground دے وچ، چھوٹی ٹیم گراؤنڈ دے وچ ایس ٹائم، چک نمبر 215۔ جی بہت شکریہ چودھری شفیق بھٹہ صاحب، تہاڈا شکریہ جناب، thank you. Chaudhry ساجد حسین بھٹہ صاحب چیئرمین جناب، اوہناں دا وی شکریہ۔ لاڈی گروپ والیو، لاڈی گروپ۔ 15 پوائنٹ آ جی 208 دے، 17 پوائنٹ آ جی 469 دے۔ 15-17 دا میچ کھیڈیا جا رہیا اے۔ تے شفیق بھٹہ جی، تہاڈے پیار دا شکریہ، میرے لئی پجیا۔ تے شفیق بھٹہ صاحب کہندے آ نا، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں۔ پھوکی بڑک مارنے توں، چیئرمین صاحب تہاڈے لئی وی اے کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں۔ پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تے گلاں نال نئیں مترا چدھراواں ہوندیاں۔ ایہدے لئی پیسہ نئیں، ایہدے لئی دل چاہیدا، جیہڑا تہاڈے کول ہیگا دل۔ اللہ پاک ایہہ دل جیہڑا نا ایداں ای رکھے۔ جیہڑا بھٹہ برادری دے جیہڑا نا ایہہ وڈے دل دیاں وڈیاں گلاں ہوندیاں۔ جناب چودھری شفیق بھٹہ، چودھری ساجد حسین بھٹہ چیئرمین جناب، بہت بہت شکریہ، محبتاں۔ پر چیئرمین صاحب وی آئے بیٹھے آ دوئے پاسے جناب، محبتاں۔ جناب، ایدھر پورا لاڈی گروپ۔ ہاں، 217 نواب گروپ۔ میں تہاڈے لئی اک شعر پڑھوں گا ضرور، بس تھوڑا جیہا میچ رک لین نا، پورا شریکاں دے کالجے ٹھنڈ پاؤں گا، بس تھوڑا جیہا رک جاؤ۔ شان بھٹہ جی، بس میچ دے حساب نال۔ آ جا فیر، آ جا۔ نواب گروپ والے غور کریو، نواب گروپ تہاڈے لئی۔ آہ پہلواناں کول جان چھڈاؤ تاں فیر ای نا۔ ایہہ گروپ والے نا تیرے کول اونج وی کھوہ لینے نیں اگلے وی۔ ایدھر ویکھ یارا، شان بھٹے دے یار نواب گروپ کہندا، سانوں پہچان دتی اے رب سوہنے، کہ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نئیں، تے پھڑ بگانہ اسلحہ کدی چک سٹیٹس پائے نئیں، تے وانگ کمینیاں لوکاں اسیں کدے وی یار وٹائے نئیں۔ جد لوڑ پئی اے تاں اگے ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نئیں۔ آہ نواب گروپ، جناب شان بھٹہ جی خوش او؟ ایہہ نئیں کہنا کہ علی باجوہ سمندری آیا سی، بول کے گھٹ گیا۔ ایہہ بھٹی ہوراں دا پیار اے، شکیل ہوراں دا۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، آ گیا میدان دے وچ۔ دیکھاں گے سامنے چار چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائی ودھ کے۔ دیکھاں گے، لگ گیا علی جوڑا۔ آ صدقے علی جوڑیا، آ صدقے۔ دھکا مار کے باہر سٹیا، پوائنٹ ہو گیا علی جوڑے دا۔ جوڑیا آ جا، جوڑے آ جا، آ جا ببر شیرا۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، مدثر ورک آ گیا۔ چل وی ورکا، سمندری کبڈی کمیٹی نوں ڈھیراں مبارکاں۔ اج دوجا دن بابا شیر شاہ ولی کبڈی میلہ۔ آ گیا ایدھرلے بنے میدان دے وچ اور لگ گیا 2 نمبر توں۔ استاد سیمی جی دیکھنا، ملک وارث جی، اسد گل جی دیکھنا، لاتا لاک منڈے نے، کاشی جٹ 469 والا۔ آ صدقے جٹا، مارو تاڑیاں اک واری جٹ دیاں۔ آئے، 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 آ صدقے، آ صدقے استاد سیمی وی راضی تیرے توں۔ ایدھر آ، کاشی۔ جٹا سرعام توں تاں دھکا کردا، جٹا سرعام توں تاں دھکا کردا، ساڈا چلدا اے دھکا اسیں تاں کردے۔ رانا باسط اگلی ریڈ تے آ گیا جی۔ منڈا راجپوتاں دا عبداللہ جوڑا، سیلا جٹ، آؤ صدقے، آؤ صدقے، آئی جٹ، جٹا، جٹا آ جا۔ چودھری شفیق بھٹہ جی تے ساجد حسین بھٹہ چیئرمین صاحب ولوں اپنا انعام لے جا سیلے جٹ۔ جناب جائے گا جی سیلے جٹ لئی وی انعام میرے سٹیج دے اتوں۔ اودھر ساڈے چیئرمین چودھری اعجاز ہوری، سابقہ ناظم ہوری پج رہے۔ 5-5 لکھ تاں کمیٹی نوں دتا بھٹیاں نے۔ اودھر جٹ وی نچدا، خوشی گجر وی انگلیاں کھڑیاں کردا۔ ایہہ میچ نئیں، ایہہ جنگ کیتی جا رہی اے اج۔ میرے کول ناں پہنچن گے اوہناں دے۔ آ گئے شکیل، میں فیر ای بولوں گا نا۔ میں تاں فیر تینوں پتہ اسیں تاں جداں بولنا، فیر بولنا ای ہیگا۔ چل وی منڈا فیر 469 والا اگلی ریڈ اتے آ گیا۔ اوہ لگا وڈا مانا، وڈا مانا، وڈا مانا، وڈا مانا۔ علی جوڑے دا بائی، عبداللہ جوڑے دا بائی۔ او آئی وڈا مانا۔ جناب۔ آ صدقے۔ چودھری اعجاز احمد سابقہ ناظم، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ ایس ٹائم ساڈے پردھان پروہنے، گراؤنڈ دی رونق، چودھری ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ ساڈے تے کبڈی کپ دے پردھان پروہنے، ساڈے مہمان معزز، مہمان خصوصی، ایس ٹائم دی کھیڈ میدان دی رونق، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ ہاں جی، آشی نمبردار دی نواب گروپ، جناب ساریاں دا شکریہ، جناب thank you محبتاں دا۔ اور بھٹہ بردر شان بھٹہ جی thank you. ایدھرلے بنے گٹ پھڑیا گھٹ کے، وجدے چھنڈے، آؤ دیکھاں گے کی بنے گا۔ بلے بلے بلے۔ عبداللہ، عبداللہ، عبداللہ جٹ۔ آ صدقے، ایدھر آ جٹا، ایدھر آ جٹا۔ عبداللہ ایدھر آ، اودھروں وی تیرے آسے پیسے ہونے آ جناب ساڈے بائیاں والوں، اور سٹیج توں وی پیسے ہونے۔ محبتاں دا، پیار پریتاں دا شکریہ۔ جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم، میری کھیڈ میدان دی رونق، چودھری ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ، ویلکم، بخیر راغلے میرے مہمان معظم۔ ایدھرلے پاسے آ وسیم خوشی گجر، وسیم خوشی گجر۔ خوشی، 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 خوشی۔ تاڑیاں، تاڑیاں۔ اک منٹ، ایدھر آ مدثر، ایدھر آ۔ او 20-20 نمبر برابر۔ برابر۔ اوئے آیا سواد کہ نئیں؟ او جلال آباد والیو، فیر کی ماحول اے؟ اک واری تاڑیاں مار دیو سارے رل کے۔ آ جلال آباد والا کبڈی کپ۔ بگو گجر، تیرا کپ اے، کامیابی دیاں پوڑیاں چڑھیا اے۔ دنیا خوش اے، دنیا نظارے لے رہی اے، کجھ لائیو بیٹھ کے، کجھ اونج نظارے لے رہی اے۔ ایہہ جلال آباد والا کبڈی کپ۔ اور دوئے پاسے محمد آصف جی دبئی والے، چودھری اویس سنگھیڑا جی، چودھری کاشف سنگھیڑا جی، چودھری ساجد ڈھلوں، چودھری حمزہ ڈھلوں، چودھری شامی سنگھیڑا۔ 5000 روپیہ میرے لئی پجیا بھراواں دے محبتاں دا۔ بہت شکریہ، وڈا پیار آ ساڈے نال۔ رب یاریاں سلامت رکھے حمزہ سنگھیڑے دے نال۔ اور ایدھر چودھری شفیق بھٹہ جی، کبڈی فیر پے گئی اے۔ شکیل کریں گل منڈے دی ریڈ دی۔ علی جوڑا، علی جوڑا، عتیق ورک دا شیر آ، علی جوڑا جٹ۔ علی، اوتھے پیسے لے لے ویرے اپنے اوتھوں۔ علی، اوہ نکر چ بیٹھے آ، سارے سنگھیڑے دے یار بیٹھے آ، سب کول پیسے لے لا۔ ایدھر چیئرمین صاحب وی گراؤنڈ دی رونق آ، چودھری اعجاز احمد سابقہ ناظم، لیندے پئے ٹھٹ کبڈی دا۔ چودھری ظفر اقبال چیئرمین جی، آہ دیکھ لو کبڈی۔ چودھری ظفر اقبال چیئرمین، چودھری اعجاز احمد سابقہ ناظم، نال نال چودھری احسان سلطان ایڈووکیٹ، لیندے پئے ٹھٹ اج دے کبڈی کپ دا۔ مدثر راجہ اپنا انعام لے جا، مدثر راجہ سنگھیڑا برادری ولوں اپنا انعام لے جا۔ بھائی آصف دبئی جناب اوہناں ولوں اور بھٹہ برادری ولوں آ جا نال۔ مدثر اودھروں لے کے نا، ایدھر چودھری شفیق بھٹہ، چودھری ساجد حسین بھٹہ چیئرمین اوہناں ولوں، چودھری شان بھٹہ جی۔ اور دوئے پاسے جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری ظفر اقبال چیئرمین، جناب چودھری احسان سلطان ایڈووکیٹ، چودھری سن آف چودھری اعجاز، جناب چودھری جناب احسان سلطان ایڈووکیٹ جناب، ویلکم، دھن بھاگ ساری سنگت دا، ساریاں چدھراواں دا۔ چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ، جناب دھن بھاگ، جی آیاں نوں۔ میرے ولوں، میرے دوناں کمنٹیٹراں نوں تہاڈا سواگت اے جناب۔ ایڈووکیٹ صاحب تہاڈا، چیئرمین صاحب تہاڈا، چودھری اعجاز احمد سابقہ ناظم جناب، سیاسی سماجی رہنما جناب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور ایسے نال ہی جنی چدھراواں پگاں تشریف لے کے آئیاں نیں جناب، بہت شکریہ۔ چودھری اعجاز احمد صاحب جناب، اس دے نال چودھری ذوالفقار جناب، ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب جناب، چودھری اعجاز صاحب دے جناب مان جناب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایس نال ہی نمبر جیہڑے آ آپاں دسدے جائیے، ایہہ ایس نمبر توں علاوہ۔ ریفری فیصلہ کرو ایس نمبر دا، بھائی عدنان باٹھ جی۔ اچھا، ریویو دیکھیا جا رہیا، بھٹہ جی فرما رہے آ۔ ایدھر بھٹہ جی، اک منٹ ایدھر آؤ، ایدھر۔ چودھری شفیق صاحب، چودھری ساجد جی، عوام ویکھ لیو کنی اے، کنی عوام آ، ایہدے نالوں زیادہ عوام لائیو ویکھ رہی اے۔ ایہہ بابا جی دا میلہ اے، سب توں زیادہ محنت آہ بندے دی اے کہ بھئی ایس بندے لئی تاڑیاں مارو۔ پپو بھٹہ، اللہ پاک تینوں ہور مان دیوے۔ اور جلال آباد والا پگ بنھ دتی جے، تاں پگ تسیں ہن نال کھڑی رکھنی اے۔ 2-2 ہزار روپیہ جناب چیئرمین صاحب ولوں، چودھری ظفر اقبال چیئرمین جناب، اوہناں دے نال جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب، 2-2 ہزار روپیہ نالوں جناب ساڈے تناں بلاریاں لئی جناب محبتاں دا بہت بہت شکریہ۔ ہاں، ایس میچ توں بعد حمزہ سنگھیڑے دا 3 لکھ روپے نال مان ستکار ہونا اے۔ جناب چودھری شان بھٹہ جی، پپو بھٹہ جی، ایہہ ہن تہاڈے سر آ گئی اے پگ، تاں سلامت رکھنی اے انشاءاللہ ہر سال ایداں ہی کپ لگدا رہوگا ایہہ۔ جٹ گروپ 216، اوہناں دا وی شکریہ جناب، thank you جی۔ اوکے جی، اوکے، جٹ گروپ 216۔ نواب گروپ والیو، کہ دنیا آہندی اے اسیں پاگل آں، دنیا آہندی اے اسیں پاگل آں، اسیں پاگل بنا کے رجیے نا۔ بس ایہو ساڈے چ وادھا آ، جتھے لا لئیے اوتھوں بھجیے نا۔ مشکل پوے سجناں نال ٹریے، وانگ بدلاں دے ایویں گجیے نا۔ تے حیا کر کے مترا تینوں چھڈ دتا، نہیں تے تیرے جیہیاں بلیاں اسیں چھڈیے نا۔ ہاں جی، اور میرے لئی 5000 روپیہ جناب چودھری اویس صاحب دبئی والے، چودھری اویس سنگھیڑا، چودھری کاشف سنگھیڑا، چودھری ساجد ڈھلوں، چودھری حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا نالوں جناب 5000 روپیہ میرے لئی حوصلہ افزائی۔ حمزہ سنگھیڑا، او حمزیا، کہ جنہوں نال ٹرایا اج تائیں، کہ جنہوں نال ٹرایا اج تائیں، آ مار منافق نکلے۔ ہر غلطی تے چا معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجنا ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجا یار منافق نکلے۔ ریویو چیک کیتا جاؤگا جناب۔ اودھر ساڈے چیئرمین صاحب جناب چودھری، ریفریاں لئی جیہڑا انعام دتا جا رہیا اے، ساڈے جناب چیئرمین چودھری ظفر اقبال چیئرمین، چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب جناب، اوہناں نوں ریفریاں لئی انعام، بھیندا گجر تے نہیں آیا کتے؟ جناب انعام دتا جا رہیا اے جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جیہڑا ریویو دی جیہڑی ایہہ ٹیکنیکلی پرابلم اے۔ چیئرمین صاحب، ناظم صاحب، بہت شکریہ۔ اور انشاءاللہ جی میرا اور بھٹی دا سپیشل طور تے لالے امر ولوں پگ نال ستکار ہوئے گا دوناں بلاریاں دا۔ انشاءاللہ لالا امر کہندا کہ پگ نال انشاءاللہ ستکار ہوئے گا۔ لالا امر جی، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا بہت بہت زیادہ شکریہ۔ لالے امر ولوں انشاءاللہ میرا اور شہزاد بھٹی دا انشاءاللہ جی پگ دے نال سنمان ہوئے گا۔ ایہناں دی محبت دا لالا امر جی بہت بہت زیادہ شکریہ۔ بہت شکریہ جناب لالا امر جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ اللہ سلامت رکھے۔ اور جناب 2000 روپیہ جناب رانے شکیل لئی، 2000 روپیہ عدنان بھار، 2000 زاہد جٹ لئی جناب چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب ولوں۔ ٹھیک اے جی، ویکھو ریویو ویکھو جی، بھٹہ صاحب دسو۔ اوکے جی، لو جی ریویو دیکھ رہے آ۔ ہاں جی، بڑی مہربانی، شکریہ۔ بھائی سلیم، سٹیج تے چڑھ کے ویڈیو ویکھ، تن کبڈیاں پئیاں لگاتار۔ سٹیج تے چڑھ کے منٹ مار کے، او کیمرے مار کے بھائی فور نیوز کو پاؤ۔ ہاں۔ لاڈی گروپ کتھے آ؟ تن کبڈیاں لگاتار پئیاں، ایہہ ویکھ۔ پوائنٹ کنے کنے آ؟ 21-20 آ جی۔ 21-20 پوائنٹ آ۔ میچ پھسیا نا، تاں فیر ایہہ اڑی بنی اے، ہے نا؟ اور لاڈی گروپ آلیو، کہ کئی کہندے یاری دی چس وکھری۔ آ ریویو تے نمبر دا رولا نکلنا وا۔ اگر اہلِ علاقہ نوں سواد آ گیا تے تسی تاڑی لا دیو۔ اگر جے کبڈی دے میچ ماڑے ہوئے آ تے اسی جھوٹے، جے کبڈی دے میچ چنگے ہوئے تے فیر تاڑی مار دیو۔ جے سواد آیا تاں وی تاڑی مار دیو۔ لو ایتھے نا گلاں کردے سی بندے وی 15، 10-10 منٹ دا میچ ہونا سی، ہر میچ 20 منٹ دا کرا رہے انشاءاللہ۔ 15 5 15 دا ہی کروا رہے اللہ دی رحمت نال۔ ہاں جی بھٹہ جی، ایہہ مان آ تہانوں، رب ایداں ای ایہہ جیہڑی کمیٹی آ سمندری کمیٹی نوں ایداں ای بنھ جوڑ کے رکھے۔ سمندری کمیٹی سر سہرا، ایہناں نے ہر سمندری وچ جیہڑا وی ٹورنامنٹ کرایا، وقت دے سر ہر جیہڑے اصول رکھے آ اوہناں نوں فالو کر کے کرایا۔ سو اللہ پاک ایہناں نوں ایداں ای، کوچ صاحب، سمندری کمیٹی ہمیشہ ایداں ای اللہ پاک سلامت رکھے۔ سمندری کمیٹی دے سارے ممبراں دا بہت بہت شکریہ۔ پوری ورلڈ چ گلاں ہوندیاں ہن سمندری کمیٹی دیاں۔ ایدھر ساڈے چوہدری شفیق بھٹہ ہوری اپنی مکمل سنگت دے نال، چوہدری ساجد حسین بھٹہ ہوری، جناب ایدھر نمبردار جی، جناب ڈھلوں صاحب، جناب بہت بہت شکریہ۔ چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، جناب چوہدری احسان سلطان ایڈووکیٹ۔ جناب کہندے نا باپو دی پگ رکھنی، بھئی ایہہ سلگ سپوتاں دا کم ہوندا۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈی چڑھدی کلا وچ، لو you, دھن بھاگ، سمندری آ، تہاڈے چرچے آ۔ نور سلطان کتھے؟ نور سلطان کتھے آ؟ نور سلطان۔ صابر، او صابر تے برہان، او یار نیٹ صحیح نہیں چلن ڈیا، کوڈیاں ایہہ تن ہوئیاں تے پوائنٹ ہونا وا 69 دا۔ ٹھیک ہو گیا، نیٹ چلن نہیں ڈیا، ویہندا اوہدا یار، کوڈی شروع کرو یار۔ ٹھیک اے جی، پوائنٹ سٹاپر دا، تن کبڈیاں پئیاں جی۔ ٹھیک اے جی، ٹھیک اے، ٹھیک اے، بہہ جاؤ ہن۔ باہر، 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 ہیلو، باہر چلو یار سارے۔ ہاں جی، ہاں جی، گجر جی، کوئی ساڈے لائق ہیگا دسو، باقی میچ شروع کراؤ۔ جاپھی the point اے بھائی جی، جاپھی دا 469 دا، بھرا لکھن کبڈی کلب the point اے جی ایہہ۔ جناب بھائی محمد آصف دبئی آلیو، چس لوو یار دے کپ تے آئے ہو اج۔ جناب سنگھیڑا صاحب، چوہدری ویس سنگھیڑا، چوہدری کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا جی، چس لوو۔ 21-21 برابر۔ اگر ہن وی تاڑی نہیں نا مارن ایہہ عوام، تاں میرے قسم اے عوام نوں پتہ ای نہیں کبڈی دا۔ تاڑی مارو سارے رل کے۔ 21-21 نمبر برابر۔ رالا باسط ریڈ تے آ گیا جی، 469 ولوں۔ او لگے سیلا جٹ، پا گیا کاٹھی جٹ، ڈھا گیا تھلے۔ چل یارا چل، پوائنٹ ایس ویلے سیلا جٹ، 22-21 دا مقابلہ کھیڈیا جا رہیا۔ ہن کی ہویا جی؟ فیر ٹائم آؤٹ۔ صابر۔ بائی جی، اودھر رولا مکو گا تاں آپاں انعام دیواں گے۔ اے سیلیا، توں اپنا انعام لے، رولے تے پیندے رہنے۔ سیلیا ایدھر آ۔ سیلا جٹ کتھے؟ آؤ، سنگھیڑیاں کولوں لے لے، بھائی آصف ہوراں کولوں لے لے، ڈھلوں صاحب ہوراں کولوں۔ ایدھر بھٹیاں کول وی آ جا۔ راہ چھڈو یار، راہ چھڈو تھوڑا جیہا۔ سیلا چل وی چوہدری ساجد حسین۔ بھائی جی، ساڈا کی قصور دسو؟ عوام آ ایہہ۔ پاکستان کول دو چیزاں نئیں ڈکیاں گئیاں، نہ پانی نہ عوام، ایہہ نئیں ڈکی جا سکدی۔ تسیں پیسے ذرا دیوو مہماناں نوں، باقی خیر۔ ہاں جی۔ اور اودھر دوئے پاسے، ہاں، صدقے ساڈے جناب ہر دل عزیز شخصیت چوہدری اعجاز احمد، سابقہ ناظم چوہدری ظفر اقبال، چیئرمین چوہدری احسان سلطان ایڈووکیٹ۔ بابا جی، ویلکم آ تہاڈا، وڈا مان آ ساڈا، تسیں آئے او، ساڈے دھن بھاگ آ بابا جی، تہاڈے پیار دا شکریہ۔ بابا جی ظفر اقبال چیئرمین صاحب، جناب چوہدری اعجاز احمد سابقہ ناظم۔ آہ ویکھو آ گیا جے مدثر ورک 208، صابر حسین، پروفیسر خابر حسین یو کے، ساجد حسین کلیار، جناب بابر سلطان کلیار دا کھڈاری اور صوبیدار میجر عبدالرشید دا کھڈاری، مدثر ورک، خوشی گجر۔ او دیکھ یارا، گجر نے پھڑی آ بینی، خوشی گجر، ورک، ورک، گجر، آ ورک، ورکا آ جا، ورکا آ جا۔ آ جا، یار بیٹھے آ۔ حمزہ سنگیڑے دے یار بیٹھے آ۔ او مسیر وی بیٹھا ویرے سٹیج تے۔ او دیکھ، وڈیاں چدھراواں، کھلے انعامات دی برسات، کہ کئی کہندے یاری دی چس وکھری، کئی یاراں دے ڈنگے وی ترے پھردے، کئیاں نوں پتہ نئیں شام تائیں کنے خرچے آ، کئی گلوں ننگے وی ٹرے پھردے، کئیاں دے گھوڑے تاں کتے کھان مربے، کئی بھکھے بندے وی ترے پھردے۔ او ہور شی شرم کھا جاندے، اج کل تاں گندے توں گندے وی ترے پھردے۔ او ہور شی شرم کھا جاندے، اج کل تاں گندے توں گندے وی ٹرے پھردے۔ سہیلا جٹ، جٹ دا نمبر ہو گیا جی۔ ہاں جی، اور جٹ گروپ جناب، اوہناں دا شکریہ۔ ہاں جی، جٹ گروپ 216۔ 22 پوائنٹ شہزاد بھٹی 470 دے، 23 پوائنٹ 208 دے۔ یار اک واری تاڑیاں مارو جیہنوں جیہنوں چس آ رہی آ، مارو تاڑیاں۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ دے اپر منڈا، اودھر کہندے چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ خوشی گجر کھڑا، کاشی جٹ کھڑا، ہاشم شندا، او لگ گیا خوشی گجر، برہان لکھن دا وفادار، شندا شاگرد، بلے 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 بلے۔ او دیکھاں گے کی بنے گا کہ پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ خوشی آ جا، خوشی آ جا، نمبر 23، 23 برابر۔ 23، 23 نمبر ہو گیا برابر۔ آ جے پیچے پئے سانھاں دے۔ بھٹہ جی، ساری چس آ گئی ایس میچ دی۔ تے ساجد حسین بھٹہ جی، آ چوہدری شفیق بھٹہ، آ چوہدری اویس صاحب، آ لگا جی علی جوڑا دے نال باسط، عتیق ورک دا شیر، علی جوڑا، عتیق ورک پمپاں پار ہو کے مان کردا اپنے اس پت دے اتے۔ رانا باسط، آ سوال، ٹک، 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 اور پوائنٹ۔ آ جا وی آ جا جوڑیا، اودھروں تر۔ بھائی آصف ہوراں لو، سنگیڑیاں نوں، ڈھلواں لو، بھٹیاں لاؤنا بعد وڈیاں چدھراواں۔ اودھر جناب ساڈے پردھان جی، بہت شکریہ چوہدری اعجاز احمد، سابقہ ناظم چوہدری ظفر اقبال، چیئرمین چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب۔ بزرگو جی، اسیں تے کہہ کے تھک گئے آں، نئیں مندے ہیگے، کی کریے؟ چل وی، او ویکھ، پوائنٹ مدثر ورک دا۔ ہیلو۔ ہاں جی۔ ادھر آ ورک۔ ایہہ پوائنٹ مدثر ورک دا، ورکا آ جا۔ ورکا آ جا۔ ورکا آ جا۔ 25-23 جی، 25-23۔ آ جا۔ چل وی ادھرلے بنے فیر ریڈ دے اپر منڈا، اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ بالکل تیار بر تیار۔ لو جی، جیہنوں جیہنوں چس آ رہی آ، اک واری ایمانداری نال کبڈی واسطے، بھٹیاں واسطے، 216 پنڈ واسطے ٹکا کے تاڑیاں۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا، اور دیکھاں گے ادھرلے بنے، اور ٹرائی کیتی آ۔ 24-25۔ بھٹی، 1 منٹ یار، ایتھوں بندے بہہ جاؤ۔ 24-25، آخری کبڈی دا فیصلہ، ساہ روک کے ویکھن والی کبڈی۔ ورک دا دھاوا ایس سمیں، آخری کبڈی دا فیصلہ۔ خوشی گجر، مدثر ورک، خوشی گجر، مدثر ورک۔ قسمے 5 لکھ دا جپھا، قسمے 5 لکھ دا جپھا ایہہ۔ چل گجرا، آ گجر سٹینڈ لے گیا۔ خوشی گجر نال ای، نال ای، نال ای، 25-25 برابر۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ یار، 1 منٹ، آ جا خوشی، آ جا۔ بھٹہ جی، اس توں اگانہہ کبڈی کی ہووے جیہڑی اج ہو گئی اے۔ خوشی تیرا، خوشی او چوہدری ساجد سر بھٹہ جی، چیئرمین صاحب، تے شفیق بھٹہ جی، ڈھلوں جی، سنگیڑا جی، اودھروں لے فیر تینوں دوئے پاسے وی توریے۔ ایدھر نمبرداراں لو، ڈھلواں لو، محبتاں۔ شان بھٹہ جی، تسیں میرے لاگے آؤ۔ جناب، ایدھروں لے۔ ہاں خوشی جی۔ اودھروں وی، 1 منٹ۔ چوہدری شفیق بھٹہ، چوہدری ساجد بھٹہ۔ چودھری اعجاز لمبڑدار جی، ویلکم اے۔ بہت شکریہ جناب، thank you. اور جناب سٹیج تے جنے وی جناب ایہہ ساڈا گلدستہ سجیا پروہنیاں دا۔ سینا جی، ویلکم۔ ساریاں دا شکریہ جناب، thank you جی۔ محبتاں دا چودھری محمد شفیق بھٹہ، ون اینڈ اونلی، کسے وی تعارف دے محتاج نہیں۔ رہنما پاکستان مسلم لیگ ن نواز گروپ، جناب بھٹیاں دا مان، اوہناں دے نال ساجد حسین بھٹہ چیئرمین، جناب اوہناں دا وی شکریہ۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، تہاڈا وی شکریہ۔ اور دیگر جناب جنے وی ساڈے پروہنے سٹیج تے، سارے پروہنیاں دا سجیا ہویا گلدستہ۔ جنہوں جنہوں کبڈی چنگی لگی آ، اک واری سٹیج تے سارے مہماناں واسطے ٹکا کے اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ بھٹی جی، ایہہ سارا سہرا بھٹہ برادری، بگو گجر میرے بھرا دے سر جاندا۔ شفاقت نمبردار صاحب اور نال نال ہیلو، ہیلو۔ او یار، سلمان سنگھیڑا صاحب، اوہ وی جناب، اوہناں دا وی شکریہ۔ ایتھوں گانہہ کبڈی دی اگ بالن والی رہ گئی آ۔ اگر کسے بندے دی وجہ توں وچ رولا بنیا یا خرابہ ہویا یا ٹورنامنٹ ایتھے جا کے لڑائی ہوئی، اسیں جیہڑا بندہ کہندا بہتا چودھری، اوہدے اسیں پیر پھڑ لینے آں۔ ایتھوں ودھ کے کوئی گل نہیں۔ ہاں جی۔ آ بندے پچھے تر جاؤ، تن تن چار چار بندے آ، ساڈا تہاڈے اگے ہتھ جوڑ کے منت آ، ایتھوں ودھ کے ساڈا کوئی حل نہیں۔ فیر ساڈا دوجا حل جیہڑا، اوہ اسیں لازمی کراں گے۔ ہاریا نہ ایہہ تے دوجا اسیں لازمی کراں گے۔ ٹھیک اے۔ بھاویں تسیں رہو یا اسیں رہاں گے۔ ٹھیک اے بگو، ٹھیک اے۔ کبڈیاں تن تن، میچ برابر ہویا۔ علاقے والیو، چس آئی تے تاڑیاں مارو۔ استاد پپو بھٹیا، تیرے نال گراؤنڈ چ آ کے اسیں بیٹھ کے وعدہ کیتا بھئی میں جلال آباد اگ بالاں گا۔ کوئی شک تے نہیں رہی۔ اگر میری زندگی رہی، میری زندگی رہی، بفضل خدا، ایتھے کبڈی ایسے طرح ہوندی رہے گی، اللہ سوہنے دے حکم نال۔ بگو گجر لئی وی تاڑیاں مارو۔ بگو اگ نہیں بلی، بھانبڑ بلے آ۔ بگو اگ نہیں بلی، اج بھانبڑ بلے آ۔ سنگھیڑیو کداں؟ بھائی آصف جی کداں؟ آئی چس پوری؟ مل پڑیا پورا۔ اویس سنگھیڑا، کاشف سنگھیڑا جی، ساجل ڈھلوں، حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا جی، تن تن کبڈیاں۔ پہلی ریڈ مدثر ورک نے جوڑے اپنی ٹیم دے کھاتے پاؤن دا کیتا وادھا۔ مدثر ورک نے۔ دوئے پاسے رانا باسط آ گیا جی دوئی کبڈی دے اتے۔ آ گیا فیر جی راجپوت پت، 469 پنڈ علی جوڑا، چھوٹا حمزہ، کیہڑا کرائے گا بلے بلے۔ عتیق ورک آ تیرا شیر، علی جوڑا، عبداللہ جوڑا، سہیلا جٹ۔ آؤ پوائنٹ کہندے راجپوت دے کھاتے۔ پوائنٹ راجپوت دا۔ اور جٹ گروپ 216، اوہناں ولوں میرے واسطے محبتاں، بڑی مہربانی، شکریہ۔ چودھری شفیق بھٹہ صاحب، تہاڈا وی شکریہ۔ چودھری ساجد حسین بھٹہ صاحب، جناب، ایہناں دا وی شکریہ۔ ایدھر آ، آ جا ایدھر آ، ایدھر آ۔ اور رانا ایدھر آ، سٹیج توں تیرے واسطے پیسے ہونے آ۔ آ جا، آ جا، کوئی گل نہیں، سٹیج توں تیرے واسطے پیسے، بہت شکریہ۔ آ گئے ایدھرلے بنے فیر ریڈ تے منڈا۔ آؤ دیکھاں گے، آؤ پاتی کاٹھی، آؤ لاتا لاک، کرتے چکے جام، کاشی جٹ، برہان لکھن دا شیر، بلے ات سرا۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد، سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ کبڈی دی دھن دھن بابا شیر شاہ ولی کبڈی میلہ۔ ایدھر کاشی جٹ نے سرا کراتا، ات کراتا، اینڈ کراتا۔ آؤ صدقے ایدھر آ کاشی، کاشی ایدھر آ، بہت شکریہ۔ کاشی آ جا ایدھر کاشی، اودھروں انعام لے جا۔ چودھری جناب اعجاز احمد صاحب، جناب چودھری ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب۔ کاشی ایدھر وی آ جا۔ جناب ساجد حسین بھٹہ صاحب ولوں میرے واسطے محبتاں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ساجد حسین بھٹہ صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ ایدھروں سٹیج تے وی بھیج دیو۔ ایدھر آ، ایدھر آ ببر شیرا، سٹیج تے آ بھج کے۔ ہاں جی، منڈا فیر آ گیا جی ایس سمیں برہان لکھن کبڈی کلب 469 ولوں۔ بولدا داؤ ایس سمیں گراؤنڈ دے وچ۔ سامنے چار آ، اوہ لگے سہیلا جٹ، دھکا مار کے باہر کڈھیا۔ اور پوائنٹ فیر برابر تاں نہیں کتے ہیگے؟ نمبر فیر برابر۔ تاڑیاں بندیاں تے مارو یار تھوڑیاں جیہیاں۔ ایسوں گانہہ دا بائی فیر۔ آ جا وی سہیلیا، سہیلیا انعام وی لے جا۔ تے ساجد جی تہاڈے تے میں دور ای بڑا ہن۔ ایدھر ہن میں کیویں منڈا بھیجاں؟ عوام راہ تے چھڈو یار، تسیں پلیئراں دا وی حق ماردے پئے او۔ او پلیئراں نوں اگے آؤن دیو، رستہ چھڈ دیو، ایدھر آ۔ آ جا، آ جا، ایدھروں جناب سٹیج توں پیسے ہونے، آ جا۔ سہیلیا منڈا بھیج دے، کوئی نہ کوئی منڈا بھیجو، 208 والیو۔ او یار کبڈی جے اس توں اگے ڈنگ والی ہوندی آ؟ تاڑیاں مارو اک واری کبڈی واسطے یار۔ ایہہ سمندری کمیٹی دیاں محبتاں۔ آ وسیم خوشی گجر، اے گجر، گجر، وسیم خوشی گجر، ابرہان لکھن دا شیر۔ بلے، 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 آ مشکاں رنگ، مان متیے روپ کمان بھریے، انکھیلیے شین چھبیلیے نی۔ ایدھر آ۔ عاشق بھول فقیر تے ناگ کالے۔ خوشی ایدھر آ۔ خوشی، خوشی ایدھر آ، ببر شیرا ایدھر آ۔ خوشی اپنا انعام لے جا، چوہدری ساجد حسین۔ جناب چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، جناب اوہناں دا وی شکریہ، thank you. آ وی رانا باسط آ گیا جی، آخری ریڈ اے، آخری ریڈ اے بھائی ایس میچ دی، آخری ریڈ تے فیصلہ۔ عابد اللہ جوڑا اور پوائنٹ ایس ویلے رانا شکیل صاحب کیہندا، رانا شکیل صاحب کیہندا پوائنٹ ایہہ؟ پوائنٹ جاپھی دا، نمبر فیر برابر۔ پوائنٹ نمبر فیر برابر۔ بہت شکریہ چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، میرے واسطے جناب 1000 روپیہ محبت سانجھی کیتی آ، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اور دیگر جناب جنے وی ساڈے بھائی اور چوہدری علی اکبر چیئرمین صاحب اور چوہدری شہباز ڈھلوں جی، ٹرک بھر کے لو you ہو گیا۔ چوہدری شہباز ولوں 1000 روپیہ سپیشل طور تے میرے واسطے انعام اے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ چوہدری ساجد ڈھلوں صاحب، ٹرک بھر کے لو you ہو گیا۔ حاجی شاہ بھٹے دے جیہڑے پروہنے آ، مان یار آئے آ، آشی نمبردار فارم بھٹہ، شمریز ڈھلوں، کاکا گجر جناب، ارمان بھٹہ، نواب گروپ، ساری سنگت دا بہت شکریہ۔ نواب گروپ والیو، کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو۔ اسیں کدی زندگی چ دھکا نئیں جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا لو، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا لو۔ جناب نواب گروپ شان بھٹے ولوں بہت بہت جی سواگت، دھن بھاگ۔ چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین صاحب، چوہدری شفیق بھٹہ صاحب جناب، اور جنی سنگت تہاڈی آئی اے، نام میرے تک نئیں اپڑے، لیکن چدھراواں ساریاں بن پھب کے آئیاں، سو ساریاں چدھراواں دا بہت شکریہ۔ اور ہن کنیاں کنیاں کبڈیاں؟ دو دو، دو دو کبڈیاں پین گیاں یار، کمیٹی دا اعلان آ۔ دو دو، ہاں، برہان لکھن جی فیر۔ تن تن، تن تن۔ جنے مینوں مزہ آ رہیا، میں نا کوئی 9-9، 10-10، کوئی 20-20 کبڈیاں رکھو۔ ہاں، تن تن کہ دو دو؟ اور کہندے نیں کہ جٹ تن تن، تن تن، تن تن، تن۔ باجوہ۔ اور میرے پردھاناں ولوں جٹ گروپ، جناب چوہدری شہباز ڈھلوں، welcome. چک نمبر 216، ایس ٹائم میری خدمت آندی رونق، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب متراں دا بہت شکریہ، جناب تشریف لے کے آئے نیں جناب حمزہ سکھیڑے دے یار، مان ہوندا، کہندا نا یاراں، شیراں دے یار وی شیر ای ہوندے آ۔ حمزہ سکھیڑے دے یار بھائی آصف صاحب دبئی والے جناب، اوہناں دے ہمراہ تشریف لے کے آئے نیں جناب میرے پردھان جی چوہدری اویس سکھیڑا، چوہدری کاشف سکھیڑا، چوہدری شامی سکھیڑا، چوہدری حمزہ ڈھلوں، چوہدری ساجد ڈھلوں جناب، بہت بہت شکریہ۔ میری طرفوں بھائی آصف دبئی والے، میری طرفوں حمزہ سکھیڑے نوں تہاڈا ویلکم آ دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ تن تن کبڈیاں، فیصلہ کرایا جا رہیا اے۔ چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین صاحب، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ اور دوئے پاسے چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، ایڈووکیٹ صاحب تہاڈا وی ویلکم اے جناب، بہت شکریہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ اور ایدھر چوہدری ساجد حسین بھٹہ جی، چوہدری ساجد حسین بھٹہ جی، کہ رتبے ملن مقدراں نال، کہ رتبے ملن مقدراں نال، بن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال۔ راجا کھیلاں مہر سائیں دی، پے جاندی اے پٹھی سدھی چال۔ جد رب دی مہر ہوندی اے نا، فیر پٹھیاں چالاں وی سدھیاں ہو جاندیاں۔ تے ساجد حسین بھٹہ چیئرمین صاحب، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ اور دبئی والیا، بھائی آصف دبئی والیا، حمزہ سکھیڑے دے یارا تیرے لئی اے۔ حمزہ سکھیڑے اپنے یاراں ول ویکھ، ویڈیو بن ای رہی اے۔ تیرے لئی آ کہ جنہاں مطلب ساتھوں کڈھے نیں، اسیں بڑے بلارے چھڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں، اوہ اپنی تھاں تے وڈے نیں۔ تے جیہڑے رشتے دی بنیاد ہووے پیسہ، اوہ کدے ٹکدا نئیں ہوندا۔ سنگھیڑا جتیا جا سکدا، سنگھیڑا کدے وکدا نئیں ہوندا۔ ایہہ سنگھیڑا جیہڑا حمزہ سنگھیڑا، میری پہلی ملاقات آ ایہدی جناب ہوئی سیگی ایہہ جلال پور جٹاں گجرات دے وچ۔ جلال پور جٹاں گجرات دے وچ نا پہلی ملاقات جد میں آرمی دے میچاں تے گیا سیگا، اوتھے بہت تگڑا کھیڈیا سیگا حمزہ سنگھیڑا۔ ایہہ ایس دھرتی دا مان آ، پاکستان آرمی دی جناب کبڈی ٹیم دا بہت سوہنا سٹاپر آ۔ عتیق ورک نال سنگتاں اودوں دیاں جڑیاں۔ ہاں جی بگو گجر جی، کوئی فیصلہ دسو عوام نے۔ گجر صاحب میری۔ یار برہان جٹ نے آکھیا، ایہہ صابر تیرا علاقہ آ، میں میچ فیر برابر ہونا اے۔ میں اپنی خوشی نال میچ 208 نوں دینا، فائنل کھیڈے۔ جے علاقے دے ایسے ای طرح اک بندہ اپنے علاقے دی دوجے دی عزت رکھے، کوڈی دا ایہناں دوہاں دھراں شک نہیں چھڈیا، کوئی شک نہیں چھڈیا۔ یار، اپنی جت کسے نوں دینی نا، ایہہ ہر بندے دا کم نہیں ہوندا۔ برہان لکھن لئی اک واری تاڑیاں مارو یار۔ اپنی جت دے کے جا رہیا بائی ایہہ۔ اللہ پاک صاحب، برہان لکھن جی، ایہہ ہوندا بائی وڈے بھائی دیاں وڈیاں گلاں۔ ایہہ پیار آ۔ خوشی گجر، ایہہ تسیں جتے او، سمجھ لو۔ ایہہ ساڈے ولوں تسیں جتے او، ساڈے دل جت کے لے گئے او۔ جیہڑا دل جت لے، اوہ سب جت لیندا اے۔ سو 469 والے، تسیں ساڈے دل جت لئے اج۔ اسد گل جی، دل جت گیا 469 والے۔ اسد گل بھرا 202 والا، ایہہ سرے دا کھیڈ پروموٹر میرا بھرا پجیا۔ سو بہت شکریہ۔ آ جی، آ جاؤ جی، سیمی فائنل دے بیسٹ سپر ریڈر آپاں دسیے، جنہاں نوں شرٹاں اسد گل ولوں دتیاں جان گیاں۔ لالا امر کتھے آ؟ پہلاں سگیڑ دا۔ لالا امر، آ جاؤ۔ اک منٹ جی، اک منٹ۔ ہن ہون لگیا جی، اک منٹ شکیل۔ جناب چوہدری شہباز ڈھلوں، چیک نمبر 216، جٹ گروپ، welcome, بخیر راغلے، ست بسم اللہ۔ او یار، عوام اپنی جگہ توں ہلیو نہ، میچ اگلے چ وی اس طرح ای ہونا اے۔ میچ اگلا وی بہت زیادہ ہونا اے، بھائی سلیم کر۔ چلو میں پچھ لینا۔ اوئے عوام وچوں باہر نکلے، ہریاں ٹیماں باہر، نکیاں پنٹاں صرف 15 پوائنٹ کرنے جیہدے کر گئے۔ نکیاں ٹیماں نے 15 پوائنٹ کرنے جیہڑے کر گئے۔ 10-10 منٹ مارو نکیاں دا، ریفری شروع کراؤ۔ کراؤ جی کراؤ، چھوٹا میچ شروع کرا دیو یار، گراؤنڈ خالی کر دیو مہربانی کرنی۔ بھائی بگو گجر جی، استاد پپو بھٹہ جی، چھوٹا میچ آپاں جلد توں جلد سٹارٹ کرنا۔ ہاں جی۔ مہربانی کرنی آ، ایہہ چھوٹا میچ آپاں جلد توں جلد چھیتی سٹارٹ کرنا، کیونکہ اس توں بعد وڈی ٹکر وی ہونی اے جی۔ بھٹہ جی۔ جی، اک منٹ جی۔ نواب گروپ تہاڈے کول آئی اے۔ میری جان، تسیں دو قدم چل کے گاہاں نوں آ جاؤ۔ نور سلطان کتھے؟ شیر دا وشے کہ میرے کول سرگی تک پڑھائی جاوو۔ ایہہ تاں آپاں کمپیوٹر آں۔ جناب نواب گروپ، جناب بہت زیادہ شکریہ نواب، کہ جتھے چلے نا روپیہ بلیے، اوتھے متراں دا ناں چلدا اے۔ آصف نمبردار جی، وہاب بھٹہ جی، مان بھٹہ جی اور شمریز ڈھلوں جی، کاکا گجر، ساجد گجر، صاحب گجر، احتشام گجر اور جنید گل۔ ایہہ شان بھٹے دے یار آ، ایہہ بھرا، ایہہ مان آ۔ کہ جنہی گزری اے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے، جیہدے سنگ رلے آ اوہدے نال مرے آ، سکے قول قرار نہیں رکھے، تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہ آؤن، کدے اوہ ہتھیار نہیں رکھے۔ بیلی مرد بنائے نیں چن چن کے، بدنسلے یار نہیں رکھے۔ جناب، بہت زیادہ شکریہ، نواب گروپ زندہ باد۔ بھائی جی، بھٹہ جی، بندے باہر کڈھو۔ بھائی، اک منٹ آئیں اورے۔ آ کاشی 14 والا ایتھے گراؤنڈ دے وچ آوے، کاشی 14 والا۔ آ کوچ، کبڈی کوچ کاشی 14 والا۔ آ یار، آ کیہڑی گل آ؟ اینا ترلا اسیں واہ تا نا، ہن ساڈے کول ترلا لین جوگی وی گنجائش نہیں رہ گئی۔ مینوں ایہہ دسو، ایڈا میلہ بنیا جیہڑا تسیں آہ عوام خراب کرن ڈئی آ، آہ سٹیج والی عوام آ جیہڑی آ۔ بہت شکریہ۔ تے کھلو یار۔ اچھا۔ یار اللہ تہانوں ہدایت دے دے، تہاڈے ویکھن لئی میں کلا ویکھن ڈیا صابر۔ یار گل تے ایہہ آ وی ساڈے تے آہ بابے ای نک تے لڑے بیٹھے آ۔ لی سارے بندے ای اگے آؤن ڈئے یار۔ آہ بندہ سیانا بیانا یار۔ کی آکھاں تینوں میں ہن، مینوں تے ویسے شرم آؤن ڈئی، مینوں آؤن ڈئی۔ استاد پپو جی۔ ہاں۔ استاد پپو جی۔ استاد جی، ہن نا اک میچ رہ گیا، ساہ گھٹ کے ویکھ لوو، ہن ایہناں نہیں جانا ہیگا۔ میں تہانوں دس دواں۔ بہہ جاؤ یار، اک منٹ، جتھے آ گئے اوتھے ای بہہ جاؤ، جتھے آ گئے اوتھے ای بہہ جاؤ یار، فیر میچ کرا لیندے آں۔ ہن پگاں دا مان سمان جیہڑا اسد گل جی، یار زبیر جٹ جی، بھیندا گجر جی، ایہہ لالے عامر ولوں، شکیل کمنٹیٹر آ ساڈا سمندری کمیٹی دا، ایہدی پگ نال مان سمان کیتا جاؤگا۔ جناب، پگ بنھی جاؤگی شکیل کمنٹیٹر لئی۔ ایہہ میرا چھوٹا بھائی اے۔ دوناں دی کروں گا نا پہلاں، اک اک بھائی کر لو۔ اج لالا جی، بھیندا گجر، بھیندیا ذرا دھیان نال گھٹ کے بنھیں ہیں۔ چھٹ۔ ہاں جی، پگ نال جیہڑی مان سمان آ، شکیل کمنٹیٹر ساڈا 45 والا، اوہدی سیوا کیتی جا رہی اے۔ ایہہ مان آ۔ تاڑیاں مارو یار، شکیل وی تاڑیاں مارو، میرا چھوٹا بھائی اے۔ انشاءاللہ ایہہ وی پاکستان دا فخر دنیا بھر دے وچ اچا کرے گا۔ اک دن ایہدا وی سماں آؤگا، بہت ودھیا بلارا اے۔ اور ایس ویلے سمندری کمیٹی دی ساری پگ جیہڑی بنھی جا رہی اے۔ لالا امر جی، تہاڈا پیار، تہاڈے محبتاں دا شکریہ۔ اور ایس توں بعد جناب شہزاد بھٹی دا جیہڑا ایہہ مان سمان، تسیں 10 گز بنھ سکدے او، سانوں 1 گز وی نئیں بنھن دیندے پئے۔ جناب، ایہہ شہزاد بھٹی دا جیہڑا ایہہ مان سمان پگ دے نال، پگاں کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی۔ پنجابیاں دا مان آ ایہہ۔ بھٹی جی، ایہہ رب ہور چڑھدی کلا دے وچ رکھے۔ میرا شہزادہ بھرا میرے توں سینئر آ، شہزاد بھٹی، اللہ پاک ایس بھرا نوں ہور عزت دیوے۔ اور ایس توں بعد شہاب نمبردار جی، سٹیج تے آؤ۔ شہاب نمبردار جی، پپو بھٹے دا نال آ کے رابطہ کرو۔ ہن اگلیاں بیسٹ جیہڑے ہوئے آ سیمی فائنل میچاں دے۔ ہیلو۔ ہاں۔ اک منٹ ویرے۔ Okay, okay. Hello یار، چھوٹا میچ شروع کرا دیو بھائی جی۔ چھوٹا میچ ذرا جلدی سٹارٹ کر دیو، مہربانی۔ چھوٹا میچ مہربانی کر کے جلد توں جلد سٹارٹ کر دیو، بہت شکریہ جناب۔ شکریہ ادا کراں گے جناب ساڈے بھائی جناب حمزہ سنگھیڑا، حمزہ سنگھیڑا جی۔ اک منٹ، میں نا فائنل توں پہلاں نہ کر لئیے۔ اچھا، آؤ جی سنگھیڑا صاحب، تہاڈا مان سمان آ ہن۔ ایہہ ایس توں پہلاں جناب ساڈے سنگھیڑے دا پہلاں کر لئیے۔ ہاں جی، خوشی گجر، علی جوڑا، شمریز رندھاوا، مہری 207 والا، سفیان 7 والا، سفیان 203 والا۔ ایہہ جنہاں پلیئراں دے ناں لئے آ، ایدھر ساڈے کول آ، جنہاں دے جیہڑے بیسٹ آ ساڈے سیمی فائنل دے، ایہناں دی مان سمان کریے۔ علی جوڑا، خوشی گجر، شمریز رندھاوا، مہری، سفیان 7 والا، سفیان 203 والا، ایہہ آ جاؤ۔ ہن جیہڑی مان سمان، عتیق ورک جی آؤ، عتیق ورک جی آؤ، مان سمان کریے۔ آ وی شہاب نمبردار جتھے وی ہے، مہربانی سٹیج تے تشریف لیاوے۔ اسیں اوہناں دا انتظار کرن ڈئے آں۔ شہاب صاحب، مہربانی نمبردار صاحب، سٹیج تے تشریف لیاؤ جے اگر والی بال تے آ ہو سکدا۔ بہرحال فیر وی ایتھے اسیں اوہناں نوں ویلکم کہندے آں۔ نمبردار صاحب، سٹیج تے تشریف لیاؤ۔ ہاں جی، ہن ہوئے گا جی سنگھیڑیاں دے ببر شیر پت دا مان سمان۔ حمزہ سنگھیڑا، ایہہ 30-30 ہزار والے موبائل آ، 9-9 لکھ دا کیمرہ لگیا اودھر، اودھر ویکھ لے ذرا۔ اوہ میں بحرین گیا نا، میں دساں، اوہ کیمرہ مین والے، اوہ جیہڑے نیں، میرے توں پہلاں بحرین گئے اوتھے میچ کرن انڈیا پاکستان دا۔ میں کہیا میں کلا ای آیا پاکستان چوں، لیکن ایہہ وی گئے سیگے۔ سپورٹس ڈرامہ لاہور انٹرنیشنل پیج والے ہو گئے آ، مبارکاں۔ ہن حمزہ سنگھیڑے دا جیہڑا مان سمان ہوؤگا، جناب محمد آصف دبئی، عبید سنگھیڑا، کاشف سنگھیڑا، ساجد ڈھلوں، شامی سنگھیڑا اور حمزہ ڈھلوں۔ ایہناں نوں آؤ جی، ڈھلوں صاحب، سنگھیڑا صاحب آؤ، بھائی ویس آؤ نا ہن، بھائی ویس آؤ، بھائی کاشف، بھائی ساجد ڈھلوں، سارے ای سنگت آؤ۔ استاد عتیق ورک جی، استاد عتیق ورک جی کتھے اے؟ بھائی عتیق ورک، 245 گابے تلونڈی۔ استاد عتیق ورک جی، ایدھر آؤ جی۔ ہن تہاڈے چیلے دا، تہاڈے پت دا جیہڑا ہن 3 لکھ روپے نال، 3 لکھ کھوہ کے رٹنا۔ کھلو جا اک منٹ۔ آؤ جی، 3 لکھ روپے بھائی ویس۔ یار، ایہناں یاراں لئی وی تاڑیاں مارو۔ کہندے نا یاراں، شیراں دے یار وی شیر ہوندے آ۔ اور جیہڑے ہوندے آ نا یار، ہر پڑ وچ آ کے کنڈ کجنی، ایہہ نسلی بندیاں دے کم ہوندے آ۔ ایس ویلے 3 لکھ، کاپیاں ای کاپیاں، 50-50 ہزار دیاں چھ کاپیاں۔ یار، جیہڑا بندہ ہن وی تاڑی نئیں، اینے پیسیاں دی تاڑیاں مل لئیے، مکدیاں ای ہے نئیں۔ تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ آہ ویکھو، 3 لکھ روپیہ حمزہ سنگھیڑے دا، بھائی اویس دبئی والے، اوہناں ولوں کاشف سنگھیڑا، اویس سنگھیڑا، ساجد ڈھلوں، حمزہ ڈھلوں، شامی سنگھیڑا، متراں ولوں۔ ایہہ دو، تن، چار، پنج تاں نال ای چھ، 50-50 ہزار دی کاپی اے۔ 3 لکھ پورا۔ تاڑیاں مارو ذرا۔ تاڑیاں۔ سارے رل کے تاڑیاں کہ اسیں بولے بول پگاؤنے آں کہ لجپال پریت نوں توڑدے نئیں، جیہدی بانہہ پھڑ لین فیر چھوڑدے نئیں۔ ایہہ لجپالی اے، ایہہ یار آ، ایہہ پیار آ ایہناں لئی۔ اللہ پاک یاریاں سلامت رکھے۔ ایہہ ایہناں یاراں لئی شعر، ایہہ وڈیاں دے قدم تے چلے آ۔ بھائی ویس، بھائی ویس کہندا نا، لما پینڈا ویکھ ساڈا دل کدے ہنبھیا ای نئیں۔ لما پینڈا ویکھ ساڈا دل کدے ہنبھیا ای نئیں۔ موہرے چاہے پہاڑ آ جے، ساڈا دل کدے کنبھیا ای نئیں۔ تے مرد منہ پھیردے نئیں او ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا اسیں اپنے وڈیاں توں۔ ایہہ وڈیاں دی لج رکھدے ہوندے آ، یاراں دے یار، کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ یار، سبھ نوں وڈی خوشی آلی گل آ، 6000 روپیہ ساؤنڈ آلیاں نوں، 1000-1000 روپیہ چونہہ کیمرہ میناں نوں۔ تاڑیاں مار دیو، 1000-1000 روپیہ چونہہ کیمرے آلیاں نوں تے 6000 ساؤنڈ آلے نوں۔ ریفریاں نوں اگے دے دتا ایہناں نے۔ اور کہندے نیں کہ 50,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی نے تعاون کیتا۔ اک واری تاڑیاں مارو مہماناں واسطے یار۔ ہاں جی، بھٹی کتھے؟ اپنا مائیک وی پھڑ لے۔ اے شکیل پھڑ، بھٹی اک تاں گواچ جاندا ساڈا۔ میں تاں بھٹا جی کہہ ہی سکدا۔ ہیلو۔ بہت شکریہ چوہدری۔ Thank you بھائی اویس صاحب۔ اعجاز سلطان صاحب، تہاڈا وی شکریہ۔ سارے متراں دا۔ اور نال نال اگے جناب۔ ہاں جی، طیب، ہاں، لو you آ طیب، طیب مچھاں آلا۔ ہاں، مچھاں، ایہہ کہندا نا، مچھ رکھ لئی شیری مروڑ پھردے، مروڑی آلی مچھاں رکھنیاں آ نا۔ بھا جی، اک منٹ، ہن میں تاں کہہ ہی سکدا۔ ہاں جی، ہو گیا جی۔ آؤ جی۔ سنگھیڑا صاحب، اجازت آ؟ بھائی اویس، اجازت آ سی؟ آؤ جی، پہلاں علی جوڑا آئے گا جی۔ علی جوڑا آوے اج the best super Asad گل ولوں جیہڑا ایہہ، بھائی تھوڑا سائیڈ تے ہو۔ بھائی عتیق ورک نوں، بھائی عتیق جی آؤ، بھائی عتیق ورک جی آؤ۔ علی جوڑے لئی جیہڑا ایہہ بیسٹ ہون دی کٹ ہے، ایہہ اسد گل ولوں دتی جا رہی سمندری کبڈی کمیٹی ولوں۔ سو ودھائیاں علی جوڑے۔ او ہیلو بابا جی، چاچا جی، تایا جی، تھوڑا سائیڈ تے ہووو۔ تاڑیاں مارو یار اک واری علی جوڑے لئی وی، ساڈا ایس علاقے دا، نویں پنیری دا چوٹی دا سٹوپر ہے۔ آؤن والے سمیں دا بہت وڈا مل ہوؤگا، ناں چلوگا ایس جٹ دا وی اک واری۔ ایہہ عتیق ورک دا وی شیر ہے تے عثمان سپورٹس والے مونگی منگلا، اوہناں دا وی شیر ہے علی جوڑا۔ ہاں جی، میاں عثمان اشرف دا، حاجی شاہد دا وی۔ ایس توں بعد خوشی گجر آئے گا جی۔ خوشی گجر آئے جی۔ خوشی گجر۔ خوشی گجر آ۔ خوشی لیٹ آ۔ گجر دے پنڈ کل، بہہ جا، بہہ جا۔ یار، ایس علاقے دا نئیں، سمندری دے وچ نا، جیہدی سب توں زیادہ منگ آ نا، ایہہ خوشی گجر آ۔ اک واری تاڑی مارو خوشی گجر لئی۔ منگ آ برہان لکھن دے شیر دی۔ ایہہ ودھیا انسان آ، ایہہ یاراں دا یار آ۔ سو خوشی گجر، ڈھیر ودھائیاں، ایداں ای چڑھدی کلا وچ رکھے میرا شہزادہ بھرا۔ میرے نال بہت زیادہ پیار آ نا منیب اللہ جی، باہلا پیار آ۔ جتھے میں آواز ماری خوشی گجر پجیا۔ اور جتھے ایہہ آواز مارے اسیں نہ آئیے، ایہہ وی نئیں ہو سکدا۔ کل انشاءاللہ ایہدے پنڈ 139 سمندری وی اسیں آ رہے آں، سارے متر آیو۔ ہاں، رانا صاحب، باہلے خوش ہو تسیں۔ جناب رانا یاسر صاحب جی بیجاپور والے۔ لو وی خوشی گجر، انشاءاللہ تیرے پنڈ کل رونقاں لگن گیاں۔ جی، بہت شکریہ۔ 207 والے دا۔ اعجاز سلطان صاحب ایڈووکیٹ صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ جناب، thank you. Chaudhry اعجاز سلطان ایڈووکیٹ۔ سفیان 207 والا آوے جی۔ نال جناب چوہدری اعجاز احمد صاحب، تہاڈا وی شکریہ جناب، thank you. آ گیا سفیان۔ محبت سانجھی کیتی۔ رانا منیب اللہ جی، شکریہ۔ منیا تہاڈا ہن ناں چلدا، منیا رانا سپورٹ ظفر والے دا ہن چرچے آ، برانڈ آ اک، لیکن سانوں جگہ وی دیوو۔ رانا سپورٹ ظفر والا، ظفر چونک، رانا صاحب، رانا منیب اللہ جی، تہاڈے پیار دا شکریہ۔ میرے لئی وی ٹریک سوٹ بس، کہندے جدن مرضی گیڑا لا لا، نہ میرا لگنا نہ آؤنا۔ تاڑی مار سر رل کے، رانا صاحب، تہاڈے پیار دا شکریہ۔ آ جا وی، اس توں اگلا ریڈر آئے گا جی۔ سفیان 203 والا۔ ہاں۔ آؤ جی، سفیان 203 والا۔ نئیں ہیگا؟ رانا صاحب، تسیں پھڑ لو۔ سفیان پت بھج گیا۔ بہت تگڑیاں ریڈاں پائیاں ایس ببر شیر نے وی۔ سو اگلا بیسٹ ریڈر جیہڑا ایہہ سفیان 203 والا، بھولے گجر ہوراں دا، رانے مجاہد ہوراں دا، رانے منیب اللہ ہوراں دا کھڈاری آ ایہہ۔ سو ڈھیر ودھائیاں سفیان پت، ایداں ای چڑھدی کلا دے وچ رکھے۔ امیر ملی آوے جی میری جان، امیر ملی۔ ہاں۔ جٹا کتھے آ؟ ملی دے چرچے گجرات تک ہوندے۔ میں گجرات اگلے دن میچ تے گیا، اوتھے ایہدے فین باہلے سیگے۔ تاں سیمی جی تسیں پھڑ لو، تہاڈے دی کیہڑی سانوں بے اعتباری اے۔ آ تاں سیمی جٹ تے شیر امیر ملی لئی جیہڑا ایہہ بیسٹ سٹوپر دی جیہڑی اے، ایہہ کٹ دتی جا رہی اے۔ سو ڈھیر ودھائیاں تاں سیمی جی تہانوں۔ اگلا چیلا آوے گا سیمی دا شمریز رندھاوا۔ 10,000 روپیہ وی اسد گل دیاں کتھے کتھے تعریفاں کراں میں۔ اگر بلال گل دے مونہوں سنیو، کہندا میرا سمندری چ اکو ای یار آ اسد گل۔ رانے علی شان کول پچھیو، کہندا میرا اکو ای یار اسد گل۔ تاڑیاں مارو اسد گل لئی اک واری سارے رل کے۔ آ 10,000 روپیہ نال جیہڑی ایہہ شرٹ آ، ایہہ اسد گل ولوں شمریز رندھاوے لئی آ۔ گل جی، لو you تہاڈا۔ اللہ پاک میرے بھرا اسد گل نوں، کہ توں کاواں نوں نئیں جاندی، توں اِلاں نوں نئیں جاندی، وڈیے سیانیے توں گلاں نوں نئیں جاندی۔ ایہہ اسد گل آ 202 والا۔ ایداں ای رب چڑھدی کلا دے وچ رکھے ساڈا یاراں دا یار۔ اور استاد عتیق جی، اسد گل کہندا جیہڑے میچ تے تسیں آکھنا اوسے میچ تہاڈے 10 کھڈاریاں نوں میں کٹ دؤں گا۔ آ گلا، ایہہ یاریاں، ایہہ پیار آ، وڈا پن۔ او اعلان سن لو اک ہور۔ او علاقے آلیو، پنڈ آلیو، اعلان سن لو۔ سگھیڑیا تیرے یار واقعی یار اے۔ لے بئی، ایدوں تیسرے دن ایس گراؤنڈ دے وچ، ایس پنڈ دے وچ یا 214 دے وچ، دوہاں پنڈاں چوں اک پنڈ دے وچ ایہی اٹھ کلب ہون گے۔ سمندری کمیٹی دی چھتر چھاویں ایہی انعام ہوئے گا۔ محمد آصف دبئی آلے، اویس سگھیڑا، کاشف سگھیڑا، ساجد ڈھلوں، حمیہ ڈھلوں، شامی سگھیڑا اور طیب بھرا ہوراں نوں اعلان آ کہ ایدوں تیجے دن وڈے کھڑاک فیر ہون گے انشاءاللہ اٹھاں کلباں دے۔ اور 203 دی ٹیم آ گئی اے۔ میں، رانا صاحب، میرا دسو کی گناہ؟ رانا منیب اللہ، رانا سپورٹس والے طاہر گجر 203، رانا مجاہد میاں قاسم، اوہناں دا کلب گراؤنڈ چ آ گیا جی۔ رانا مجاہد کبڈی کلب 203۔ او بابا جی، بابا جی، لو you. بابا ذوالفقار ولوں برہان لکھن نوں سیمی فائنل میچ ہارن تے 5000 روپیہ۔ برہان لکھن جی آؤ صاحب، برہان لکھن جی آؤ، اپنا 5000 روپیہ لے کے جاؤ۔ بھٹہ جی، ٹیم تورو گانہہ نوں۔ 203 رانا مجاہد کبڈی کلب گراؤنڈ دے وچ آ گیا جناب۔ رانا عمران بھولا، بھولا گجر آ گیا، سوری۔ لے وی اس توں بعد جناب رانا مجاہد میاں قاسم، رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چوک اور طاہر گجر 203 آلا، اوہدا کلب گراؤنڈ چ آ گیا جی۔ جناب رانا مجاہد کبڈی کلب 203، سارے کلب دا سواگت اے۔ برہان لکھن جی، بابا جی ذوالفقار نمبردار صاحب ولوں 5000 روپیہ تہاڈے لئی جیہڑا۔ بھائی بگو گجر آ جا، بھائی برہان آ گیا۔ 5000 روپیہ۔ بابا جی، لو you اے بابا جی۔ نمبر نکے وی نکیاں دا برابر آ۔ آہ وی میچ برابر آ، 14 دا 15 وی، 11 11 پوائنٹ برابر آ۔ بھا جی، میں ایدھروں کروں، دسو، 1 منٹ بس، آہ 5000 روپے دا سوال رہ گیا، آپاں کر لئیے۔ دلال کتھے آ؟ دلال گل 14۔ ایدھر، ایدھر بگو، ایدھر۔ بابا جی ذوالفقار ولوں برہان لکھن دا 5000 روپے نال جیہڑا ایہہ ستکار کیتا جا رہیا۔ سو بہت شکریہ۔ ایہہ مینوں جناب بہت بہت شکریہ۔ ایدھر ایڈووکیٹ صاحب آ گئے آ سٹیج دے اتے۔ جناب بہت شکریہ۔ چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، چوہدری احسان سلطان ایڈووکیٹ۔ جناب ویلکم، دھن بھاگ۔ بابا جی ظفر اقبال نمبردار صاحب ولوں 5000 روپے برہان لکھن نوں سیمی فائنل میچ لوز کرن تے جیہڑا ایہہ۔ برہان لکھن بھلا کاہدا اے؟ ایہہ تیرے وڈے دل دا نام اے۔ اللہ پاک برہان لکھن، یار آج برہان لکھن، جناب محبتاں دا پریتاں شکریہ۔ ایہہ بگو گجر وی تیرا شکریہ کروگا۔ ہاں جی باٹھ صاحب۔ او یار، آہ بندے پچھے ہو جاؤ ہن۔ منٹ نال پچھے ہو جاؤ سارے ای۔ گراؤنڈ ویکھ لو جتھے لین آ، منٹ توں پہلاں ہو جاؤ۔ وچوں رولا۔ ہن کمنٹری کرو یار نکیاں تے وی، ایہناں ای وڈے ہونا۔ دلال کتھے؟ دلال گل آ کے بہت شکریہ جناب۔ اور کہندے نیں کہ تگڑا میچ چلدا اے ایس ٹائم۔ دو تگڑے کبڈی کلب، آنڈھی گوانڈھی پنڈ 214 نال 215۔ ایس ٹائم وڈی ٹکر، سرے دا مقابلہ، سانھاں دے بھیڑ کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ آپاں کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ سرے دی ٹکر، سرے دا مقابلہ، سانھاں دے بھیڑ چلدا ہویا میچ ایس ٹائم کہندے میدان دے وچ۔ آ دیکھ صدقے، کدی سجے کدی کھبے، تاں چار ٹاپ دیاں کندھاں، منے پرمنے کھڈاری، تاں ٹچ ماریا فیر، اور دیکھنا پینا نمبر کدھر جائے گا۔ اک واری تاڑیاں مارو کبڈی واسطے یار۔ 214 تاں 215۔ اور جیبی بوٹی آ صدقے، چیک نمبر 214 اور پوائنٹ ہو گیا جافلاں دے کھاتے۔ جیبی بوٹی کتھے آ میرے؟ 14 نال آ کے رابطہ کرے۔ ہاں جی، چل وی اگلی ریڈ تے فیر کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ منڈا بالکل تیار بر تیار، دھرتی ماں نوں ٹیکے گا متھا۔ چل ببر شیرا پا دے کبڈی۔ آ گیا منڈا میدان دے وچ۔ سامنے دیکھاں گے چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے، اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیتدا ہویا میدان دے وچ۔ دیکھاں گے کیہڑا کرے گا ٹرائیاں ودھ کے، اور دیکھاں گے اوہ لگ گیا منڈا کنی توں، ٹرائی کیتی لیکن پوائنٹ ہو گیا۔ ریفری صاحب دا اشارہ، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ہاں جی بھائی۔ جی میچ گیا جو مک۔ ہاں جی، وڈیاں ٹیماں 203 رانا مجاہد کبڈی کلب اور 208 صوفی ثقافت کبڈی کلب۔ بھائی ایہہ جیہڑا فائنل آ نا، میں تہانوں پہلاں دسدا، ایہہ سیمی فائنل میچ والا ای ہون لگا جی حال۔ 1 1، 2 2 برابر، 15 پوائنٹ 215 دے، 12 پوائنٹ 214۔ 215 عتیق، کنگریچولیشن۔ استاد شبیر جی، کنگریچولیشن، ودھائیاں۔ ایس میچ ون 215 عتیق کمبوہ، مانی کمبوہ ہونی، 215 دا کمبوہاں دا وی ناں چلدا۔ لو ودھائیاں ہون ایس میچ ون۔ سو میچ باہر، میں عتیق، میں بزی سیگا میری جان۔ دیو جی۔ گل ایداں وی فائنل میچ ہون لگا، جیہڑا پورے ٹورنامنٹ نوں دو ٹیماں اگے آئیاں جت کے۔ آ جے بندے پراں ہو جاؤ تے تہاڈی مہربانی۔ ہن آخرلے کم تے نہ کریو ساڈا کم خراب۔ ہن آپے ای عوام وی تھوڑی جیہی گھٹی آ۔ گل ایہہ وی فائنل میچ ہون لگا تے پورے ٹورنامنٹ دا نچوڑ ہونا۔ تے جے مہربانی کرو، آ جیہڑے بندے آ نا، آ دوویں گٹھاں استاد جی خالی کرو۔ صاف کر دیو۔ تے گل ایہہ وی جیہڑے ساڈے سٹیج تے مہمان بیٹھے، اوہناں نوں ویکھن دیو، فلم بن رہی آ، لائیو پوری دنیا دے ٹورنامنٹ چل رہیا۔ ایہہ سمجھ بابے شیر شاہ ولی سرکار دی کبڈی جیہڑی ہو رہی آ، پوری دنیا تے لائیو چل رہی آ۔ مہربانی، بڑے ترلے مارے نیں۔ پپو جی، بابا ذوالفقار کہہ رہیا ایہناں نوں بٹھا دیو، ایہناں نوں بٹھا دیو، مہربانی۔ یار اک منٹ بھٹی جی، چیئرمین صاحب۔ بہت شکریہ جناب احسان سلطان کالو صاحب تہاڈا۔ اوکے ہو گیا جناب، سوری جناب، کوئی گل نہیں۔ احسان سلطان صاحب تہاڈا بہت شکریہ۔ چوہدری اعجاز صاحب، ہاں جی، ہاں جی۔ جناب سابقہ چیئرمین چوہدری ساجد حسین بھٹہ صاحب، چیئرمین چوہدری محمد شفیق بھٹہ صاحب، جناب سارے پروہنیاں دا بہت زیادہ شکریہ جناب، thank you. جیہڑے سٹیج توں اُپر تشریف فرما نیں، ایہناں دی محبت دا بہت شکریہ اور شکریہ ادا کراں گے جناب، شکریہ ادا کراں گے۔ تشریف فرما نیں ساڈی سٹیج دے اُپر جناب چوہدری ساجد حسین بھٹہ، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چیئرمین چوہدری محمد شفیق بھٹہ صاحب، جناب اوہناں دا وی اسیں شکریہ ادا کراں گے، اوہناں دیاں وی محبتاں اس کپ دے نال، ایہناں دی محبت دا بہت شکریہ جی۔ ہاں جی جناب، میرے سٹیج دے اُتے کہندا نا، وڈیاں جیہڑے بندہ ہوندا نا، بندے دیاں گلاں ہر پاسے ہوندیاں، چاہے گھرے بیٹھا ہوئے، چاہے پیڑاں چ ہووے۔ ایہہ اوہ شخصیتاں بیٹھیاں جنہاں دے چرچے ہمیشہ ہو گئے آ تے رہنے آ تے رہن گے انشاءاللہ۔ جناب چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین صاحب جناب دے ہمراہ بیٹھے نیں جناب میرے بہت ہی اچھے جناب مان جوگ چوہدری اعجاز احمد سابقہ ناظم اور اوہناں دے مان، اوہناں دا لخت جگر چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین صاحب۔ بھٹہ صاحب، کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، اک رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، تاں ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا، پیتی اس کدے وی وسکی یا رم نہیں۔ اور جناب اعجاز احمد صاحب، چوہدری صاحب، سابقہ ناظم صاحب، تہاڈے لئی آ۔ کہندا اوہنوں کوئی منہ نہیں لاندا، اوہنوں کوئی منہ نہیں لاندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ پارس بندہ بن جا نہیں تے گل ایہہ چیتے رکھیں، رب بنن چ شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ رب بنن چ شوق چ بندہ بندہ وی رہندا۔ ایہہ اوہ چدھراواں جنہاں نے بھلائی چنگیائی دے کماں دے وچ ہمیشہ بڑھ چڑھ کے حصہ دتا اے۔ چوہدری ساجد حسین بھٹہ چیئرمین دی گل کریے، اس علاقے دے وچ ہر چنگے بندے دے مونہوں چنگیاں گلاں نظر آؤندیاں۔ اور چوہدری ظفر اقبال چیئرمین صاحب، چوہدری اعجاز احمد سابقہ ناظم اور چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، جناب بہت شکریہ۔ میں تاں ای بہتا بولیا، اگر پھپھی ناراض ہو گئی تاں پھپھی نہیں مندی ہوندی۔ بہت شکریہ احسان۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، محبتاں دا شکریہ۔ چیئرمین صاحب، فیر سنو اک شعر تہاڈے لئی۔ ٹیماں تک ریڈی ہو جاؤ، 208 تاں 203۔ برادری ساری اکٹھی کر لئی اے، کئیاں بندہ کہندا نا ہووے، لکھ یاراں نال یاری ہوندی، بھائیاں نال سرداری۔ لکھ یاراں نال یاری ہوندی، سرداری بھائیاں نال ای ہوندی۔ پپو بھٹہ جی اور چیئرمین بگو گجر۔ لے بزرگاں نوں ہن میرا خیال اُتے ہون دا تاں کم اوکھا ای آ۔ علی، علی بھرا، علی بھرا، ٹیم گراؤنڈ چ آ گئی اے۔ ہاں جی، 208 صوفی ثقافتی کبڈی کلب، پروفیسر خاور حسین یو کے، ڈاکٹر شہزاد کلیار کویت، ڈاکٹر بابر سلطان کلیار اور جناب صوبیدار میجر عبدالرشید صاحب دا کلب گراؤنڈ چ آ گیا۔ کوچ نذیر صاحب حسین، ایئر فورس والا ساگر حسین ہوراں دا کلب گراؤنڈ چ انٹر ہو گیا۔ 208 نوں مان اے، 208 نوں آس اپنے پت تے مان آ، صابر تے مان آ 208 نوں۔ صابر، اللہ پاک تینوں ہور عزت دیوے اور ایداں ای چڑھدی کلا دے وچ رکھے۔ جناب بہت شکریہ صابر حسین، آفیسر ایئر فورس۔ میں 10 گڈیاں لے کے وی ایئرپورٹ چ لاہور چل جانا، صابر دا ناں چلا دئی دا ہوندا۔ بہت شکریہ احسان سلطان صاحب ایڈووکیٹ، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اور نال نال تشریف فرما نیں ساجد حسین بھٹہ صاحب، ڈاکٹر بابر سلطان کلیار آف 208، ایہناں نوں 208 صوفی ثقافت کبڈی کلب دا سیمی فائنل وچ ون کرن چ۔ 10,000 روپیہ جیہڑا اے، ایہہ مان ستکار پہنچ گیا۔ ڈاکٹر بابر سلطان کلیار، 10,000 روپیہ صوفی ثقافت کبڈی لئی۔ ہاں جی۔ اور ساڈے لئی وی 1000 روپیہ ڈاکٹر بابر سلطان کلیار صاحب، محبتاں دا، پریتاں دا بہت شکریہ۔ اور ایسے نال ہی جناب میچ، فائنل میچ کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے بھٹیا ایڈے سوکھے نہیں۔ پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں ہوندے، من مارنا پیندا، محنت کرنی پیندی اے۔ چودھری ساجد حسین بھٹہ چیئرمین، ون اینڈ اونلی، چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری ظفر اقبال چیئرمین، چودھری احسان سلطان ایڈووکیٹ، جناب بہت بہت شکریہ۔ اور ساڈے چودھری ظفر اقبال نمبردار جی اور سگھیڑا جی، عباس سگھیڑا جی، تہاڈا بہت بہت شکریہ، ساری سنگت دا۔ میچ جیہڑا نا ہن شروع ہون لگا۔ حمزہ سگھیڑے دے یاراں دا نے وی اج دھن دھن کرائی اے۔ سگھیڑیا، یاراں نے نا بکرے بلائے اج تیریاں نے۔ ایداں یاریاں رب سلامت رکھے۔ حمزہ سگھیڑا جلال آباد دی دھرتی دا مان، پاکستان آرمی والا کھڈاری۔ حمزہ سگھیڑے دا پنڈ، پورا ٹھاٹھاں والا ماحول۔ فائنل میچ، سمندری کمیٹی زندہ باد۔ بائی جی، میچ ہن شروع کرائیے۔ چلو جی، میچ ہن آپاں جلد توں جلد سٹارٹ کر دئیے جی۔ او استاد جی۔ سمی تے طلال، ارے آؤ۔ عوام نوں، جیہڑے 14 والے منڈے، ارے آؤ، عوام نوں پچھے کریے۔ جلدی آئی۔ سمی، اٹھ کھلو تے میں آواں۔ طلال، گانہہ نوں تہانوں اوتھے میں کہہ کے آیا نا۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو جی، گراؤنڈ ذرا کلیئر کر کے نا۔ اور فائنل میچ ویرے ہون لگا سٹارٹ۔ یار، ادھروں بندے جیہڑے آ اگے کاہتوں فیر آ گئے آ؟ بھا جی، ادھروں مہربانی کرنی آ یار، سارے بندے پچھے ہٹ جاؤ، مہربانی یار، بہت شکریہ سارے ویراں دا۔ مہربانی یار، بہت شکریہ سارے ویراں دا۔ پچھے پچھے ہٹ کے ذرا، کیونکہ ہن تے ایہہ فائنل میچ ہون لگا، آپاں کوئی وی بدمزگی نہیں بناؤنا چاہندے۔ اس کر کے مہربانی کرنی آ، آپاں گراؤنڈ چ نہیں آؤنا اور لائن توں پچھے ہونا، مہربانی کرنی اے۔ اور جناب، اک منٹ شکیل چھوٹے بھائی، جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم اور اوہناں دا ببر شیر پت، کہندا نا بلے دا بلا نہ ہووے، متھے تے پھلی تاں ضرور ہوندی اے نا۔ وڈیاں دے جانا تے لازمی ہوندا اے۔ بھلے چنگے دے کم کرنے تاں فیر ساڈے کہندے نیں بلڈ دے وچ۔ چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب، جناب چودھری جناب اعجاز احمد سابقہ ناظم دا لخت جگر مان، جناب میرے سٹیج دی زینت اے۔ جناب بہت شکریہ۔ نال چودھری ساجد حسین بھٹہ صاحب بالکل پوری چس لے رہے آ۔ اور شکیل، کہندے آ نا کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاؤندے ریڈاں یارو دھس دھس کے، جاپھی لاؤندے آ جپھے کس کس کے، کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے، کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے آؤندے آ۔ چسکے پورے لینے آ، پورا ماحول کہ مل پیندا وے کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے باک لکاری، گیجھ قلم نال گھڑ جاندا۔ راجے کھیلے باک لکاری، گیجھ قلم نال گھڑ جاندا۔ اور شکیل، چل ذرا میچ دی شروعات ای کرا ذرا ہن۔ صابر بھا جی، بھائی زاہد، کبڈی آپاں شروع کریے، لائٹاں دا تہانوں پتہ کوئی انتظام نہیں گا۔ برائے مہربانی اے، محبت کرنی اے، آپاں کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ کہ جیہنوں قدر نہیں وڈے چھوٹے دی، جیہنوں قدر نہیں وڈے چھوٹے دی، بندے اوس نوں بلاؤن دا فائدہ نہیں۔ جیہنے کھوایا اوہ لئی ٹر پیا، ایسا یار بناؤن دا فائدہ نہیں۔ جو گل سن کے بنا مذاق لوے، اوہنوں گل سناؤن دا فائدہ نہیں۔ تے جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ فائنل ٹکر، فائنل مقابلہ، سمندری کبڈی کمیٹی دے دو منے پرمنے کبڈی کلب، چک نمبر 208 صوفی ثقافت کبڈی کلب بمقابلہ چک نمبر 203 رانا مجاہد کبڈی کلب۔ اور انشاءاللہ کہندے عیدوں تیسرے دن، عیدوں تیسرے دن چک نمبر 208 وچ اک وڈا کبڈی کپ ہون جا رہیا۔ ماسٹر خاور فرام UK، نال نال کہندے ڈاکٹر بابر سلطان کلار اور نال نال کہندے شہزاد کلار آف کویت اور نال نال کہندے میجر چوہدری رشید احمد، اوہناں دی محبت دا بہت بہت سارا شکریہ کہ انشاءاللہ عیدوں تیجے دن چک نمبر 208 دے وچ وڈی کبڈی دی ہوئے گی بلے بلے، وڈی ہوئے گی دھن دھن۔ جی۔ اور ماسٹر خاور فرام UK، نال نال کہندے ڈاکٹر بابر سلطان کلار جی، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ جی چلو جی، میچ ہن آپاں جلد توں جلد فائنل میچ سٹارٹ کر دئیے۔ ہن لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تاں کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مہر پہلاں پاؤگا، تے کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں۔ اج لگے گا پتہ کون جائے گا جت کے۔ ہن لگنا پتہ کہ پھب گیا کوڈی دا میدان مترو، بئی ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، بئی لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب اج دے ساڈے چیچے پروہنے چوہدری محمد شفیق بھٹہ صاحب، رہنما پاکستان مسلم لیگ نون، جناب اوہناں ولوں ٹورنامنٹ کمیٹی واسطے 5 لکھ روپیہ جنہاں نے خصوصی محبت سانجھی کیتی آ، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا، چل پئی منڈا ورکاں دا، آ گیا مدثر ورک، ادھر جاپھی کھڑے چار، اک کنی تے چھیلا، اوہ لگ گیا رضا قصائی۔ رضا قصائی نے کیتی ٹرائی، پر نمبر ہو گیا مدثر ورک دے کھاتے۔ اور شکریہ ادا کراں گے احسان سلطان صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، ساڈی سٹیج توں اپر تشریف فرما نیں۔ چوہدری محمد اعجاز صاحب، سابقہ ناظم، ساجد حسین بھٹہ صاحب، چیئرمین، سٹیج تے لیندے پئے پوری چس کبڈی دی۔ آؤ دیکھاں گے ادھرلے بنے بائی وسیم، ادھر سہیلے جٹ نے کیتی ٹرائی، لیکن نمبر ہو گیا بائی وسیم دا۔ نمبر اک واری فیر کہندے بائی وسیم دے کھاتے۔ چوہدری ظفر اقبال چیئرمین صاحب لیندے پئے ٹھٹھ کبڈی دا۔ چوہدری ظفر اقبال چیئرمین، استاد پپو بھٹہ لیندا پیا ٹھٹھ۔ ادھرلے پاسے پیندی ریڈ، چوہدری علی اکبر گجر چیئرمین لیندے پئے چس۔ آ قصائیاں دا پت رضا قصائی، پنڈ وچ کالے بھاویں کوئی چونکی اے، قصائی پٹھیاں کماں دا شونقی اے۔ ایہنوں سوٹے مار کہندے آ، ایہنوں سوٹے مار کہندے آ۔ پوائنٹ اک واری فیر رضا قصائی دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا فیر اک واری۔ چل بھئی، آ صدقے صدقے دھکا ماریا سہیلے جٹ نے، سہیلے جٹ نے ماریا دھکا اور پوائنٹ ہو گیا سہیلے دے کھاتے، نمبر دا وادھا۔ جی باجوہ جی۔ ہاں جی، دوئے پاسے آ گیا طلحہ۔ طلحہ بولدا تاں وے سمے۔ اگے رضا قصائی ورگے، بھولے گجر ورگے چار سٹاپر کھڑے آ 203 رانا مجاہد کبڈی کلب دے۔ اور کیہڑا سامنے ہوندا ٹھل پاؤندا۔ اوہ لگا منڈا کنی والا ٹٹ کے۔ اور سانھاں دی دھرتی آ، سانھاں دے پیڑ، پپو بھٹہ، بگو گجر دیاں انتھک محنتاں ایہہ کپ گراؤنڈ دے وچ۔ رب ایہناں نوں ہور زیادہ ایہہ کپ گراؤنڈ دے وچ شرفاں دیوے۔ پپو بھٹہ جی اور بگو گجر، 214 دی دھرتی دا مان، اوہدیاں محبتاں محنتاں ایہہ 216 والا کبڈی کپ گراؤنڈ دے وچ۔ اور میرے سٹیج اتے جیہڑیاں شخصیتاں بیٹھیاں، چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، کہ اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدی کسے نوں مندا بول نہیں او کہی دا، تے پارس کوئی چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں کون آں فیر اوہنوں دس دئی دا، آپاں کی آں کون آں فیر اوہنوں دس دئی دا۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب، لختے جگر چوہدری اعجاز احمد سابقہ ناظم، جناب دیاں محبتاں دا شکریہ۔ کبڈی مدثر ورک دی۔ ہاں جی، چل وی آ گیا مدثر ورک آ گیا۔ ایدھر بابا ذوالفقار ڈھلوں نمبردار صاحب، اوہ وی بیٹھے چس لیندے پئے کبڈی دی پوری۔ آؤ دیکھاں گے ایدھرلے بنے، آ گیا مدثر ورک۔ ایہہ اوہ لگ گیا رضا قصائی، رضا قصائی، منڈا قصائیاں دا۔ بلے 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 بلے۔ کہندا قصائی کسے نوں معاف نہیں کردا۔ احسان سلطان جی، دیکھنا، کہندے قصائی کسے نوں معاف نہیں کردا، بھاویں بنیا ہووے بھرا۔ سیر گوشت چ پائیا ہڈیاں، اکھ بچا کے دیوے پا۔ ایدھر آ قصائیا، ایدھر آ، ایدھر آ رضا قصائی، تیرے واسطے انعامات ہون گے۔ احسان سلطان صاحب ایڈووکیٹ ہائی کورٹ، چوہدری محمد اعجاز صاحب، تہاڈا وی شکریہ۔ سابقہ ناظم ساجد حسین بھٹہ صاحب چیئرمین سٹیج تے بیٹھے آ۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا۔ اور ایدھر بابے ذوالفقار ولوں پیسے، ایدھر آ۔ ہاں جی، اوہ لگ گیا سہیلا، سہیلا جٹ، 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 جٹ۔ آ صدقے جٹا، سہیلا جٹ صابر ایئر فورس والا مان کردا پورا۔ بھراواں ورگا پیار، ویراں ورگا پیار۔ آؤ دیکھاں گے، جٹ ویہر گیا۔ آ صدقے جٹا، مارو جٹ دیاں تاڑیاں۔ اودھروں حمزہ سنگھیڑے دے ویراں یاراں ولوں وی پیسے ہونے، اودھر جا۔ اودھر جناب اویس سنگھیڑا صاحب، بہت شکریہ۔ اور بھائی آصف صاحب دبئی والے، ایہناں دے سارے ویراں دا شکریہ جیہڑے سجے کھبے بیٹھے آ۔ اس توں بعد سٹیج تے وی آ جا۔ ہاں جی، طلحہ دیکھ رہیا، لگا منڈا ٹٹ کے، 203 رانا مجاہد کبڈی کلب، رانا منیب اللہ اوہناں دا کھڈاری۔ اوہ دیکھ رہیا، اوہ دیکھ رہیا، پائی آ کاٹھی اور پوائنٹ ایس سمیں رانا مجاہد کبڈی کلب 203 اڈا کھترانوالا۔ پوائنٹ the کردا وادھا۔ دوئے پاسے منڈا آ گیا جی ایس سمیں سفیان، پاؤ گا کبڈی ایس سمیں۔ کیہڑا منڈا کبڈی پاؤ گا ایس سمیں؟ بائی آ گیا وسیم بائی بولدا تاوا۔ اک نی حمزہ، صابر دا بھرا، ساگر حسین دا بائی۔ دوئے پاسے کھڑا جی علی جوڑا۔ تن ویرے کھڑ گیا یار، رب نظرے بد توں بچاوے۔ عبداللہ جوڑا، ماڈا جٹ۔ آؤ دیکھن لگا، حمزہ لگا سیگا، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی دھاوی دا، 203 رانا مجاہد کبڈی کلب۔ بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جی جناب، تہاڈے پیار دا بہت شکریہ۔ بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار جناب دے ہمراہ جناب بھائی عباس سگھیڑا صاحب، چودھری عباس سگھیڑا صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایدھر جو ساجد حسین پٹھا چیئرمین جناب تحصیل محبتاں دا اور سابقہ ناظم چودھری اعجاز احمد صاحب، چودھری ظفر اقبال چیئرمین صاحب، جناب چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب، ساریاں چودھراواں دا بہت شکریہ۔ او ویکھو جی، او چودھری اعجاز احمد صاحب، او ویکھو منڈے نے پٹھی پائی اے کہ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ سانوں تاں اگے مہنگائی نے پائی اے۔ آ صدقے، آ صدقے، رانا مجاہد کبڈی کلب، استاد عمران بھولے دی توپ۔ شکیل، پوائنٹ۔ جاپھی سد۔ ایدھر آ، ایدھر آ ببر شیرا۔ جناب ساڈے چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری احسان سلطان ایڈووکیٹ، نال نال کہندے جناب ساڈے بھٹہ برادران ساجد بھٹہ جی لیندے پئے ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ پیندی ریڈ فیر اک واری منڈا میدان دے وچ۔ چل بھئی علی جوڑیا، کجھ کرنا پینا۔ عتیق ورک دے لاگے، آ دیکھ اپنے استاد دے لاگے۔ علی جوڑے دا گٹ، پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا۔ ایہہ جھنڈے گڈدا، جھنڈے گڈدا۔ ایہہ جھنڈے گڈدا۔ ڈاکٹر بابر سلطان کلار، ڈاکٹر بابر سلطان کلار لیندے پئے چس۔ چل وی اگلی ریڈ تے آ گیا ادھرلے بنے، فیر ریڈ دے اپر منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا منڈا ادھرلے بنے، دیکھاں گے۔ اور ٹرائی کر لئی چھیلا، چھیلا، رانا مجاہد کبڈی کلب 203۔ او دیکھاں گے، بھولا گجر مان کردا پورا۔ بلے، او صدقے، دھن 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 سرا۔ ایدھر آ ببر شیرا، ایدھر آ۔ آ جا، آ جا، کوئی گل نہیں، آ جا سٹیج تے آ جا۔ احسان سلطان صاحب ایڈووکیٹ ہائی کورٹ، بابا ذوالفقار ڈھلوں نمبردار، چودھری ساجد حسین بھٹہ صاحب، چودھری اعجاز صاحب سابقہ ناظم، سٹیج تے دیگر جنے وی ساڈے بائی تشریف فرما نیں، سب دا شکریہ۔ آ گئے ادھرلے بنے بائی وسیم۔ آؤ دیکھاں گے ادھرلے بنے سیلا، سیلا جٹ۔ آ صدقے جٹا، صابر بائی دیکھیں، سیلا جٹ لگ گیا۔ ایہہ منڈا برانڈڈ جاپھی آ، ایہہ برانڈڈ جاپھی آ۔ صوفی سخاوت کبڈی کلب 208۔ پر دیکھاں گے ٹیکنیکل طریقے نال ایہہ ریفری صاحب دا جیہڑا وی اشارہ ہونا۔ اور پوائنٹ کہندے جی، ایہہ لگدا جاں ریڈر دا جاپھی دا۔ اور اج دے میلے دیاں ڈھیر مبارکاں اور لکھاں مبارکاں۔ سمندری کبڈی کمیٹی دا پورا پیار، پوری کمیٹی نوں، سارے ممبراں نوں، عہدیداراں نوں ڈھیراں مبارکاں۔ کامیابی ول جاندا پیا ایہہ کبڈی میلہ 216 جلال آباد والا۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد، زندہ باد۔ لگ گیا رضا۔ آ رانا منیب اللہ۔ رضا۔ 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 رضا قصائی۔ رضا، رضا قصائی، قصائی، قصائی۔ ہاں جی۔ ایدھر آ قصائیا، ایدھر آ۔ قصائیا، باجوہ جی سٹیج تے سدو۔ ہاں جی، چودھری ساجد حسین بھٹہ صاحب اوہناں ولوں، جناب چودھری عباس سگھیڑا صاحب اوہناں ولوں، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب، چودھری اعجاز احمد سابقہ ناظم اوہناں ولوں جائے گا انعام ایس سمیں رضا قصائی دے بزرگاں نوں۔ چودھری جناب ظفر اقبال چیئرمین صاحب ولوں وی ایہہ محبتاں پریتاں دتیاں جا رہیاں کھڈاریاں دے لئی۔ سو جناب بہت زیادہ شکریہ پردھاناں دی محبتاں دا۔ آؤ ویکھ رہیا دوئے سیلا جٹ، جٹ ویہہ رہیا، جٹ ویہہ رہیا۔ آؤ دیکھ رہیا سیلا جٹ کہ دیکھ پت جٹ دا، اج جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائی ایہدے کولوں ڈردے، جنہاں نے پھڑیا رج دھوتا ای، رج دھوندا سیلا جٹ۔ دوئے پاسے طلحہ تجربے کار ریڈر اے اور فیر پچھاں فیر چل، چل، چل۔ پوائنٹ۔ پوائنٹ۔ عدنان باٹھ دسے گا جی، عدنان باٹھ، عدنان باٹھ، عدنان باٹھ جیہڑا دسے گا پوائنٹ کہندا جی ایہہ۔ عدنان باٹھ جی، فیصلہ اپنا دیو تسیں، مہربانی کریا جے۔ جناب، ایہہ ساڈے مہمان معظم لیندے پئے ٹھٹھ کبڈی دا، چودھری اعجاز احمد سابقہ ناظم، نال نال چودھری احسان سلطان ایڈووکیٹ، نال نال چودھری ساجد بھٹہ جی لیندے پئے ٹھٹھ کبڈی دا، چودھری علی اکبر چیئرمین لیندے پئے پورا چس اج دے کبڈی کپ دا۔ آ دیکھنا پینا ریفری صاحب ہور کی کہن گے، نمبر کدھر جائے گا۔ ایہہ پیار نال، پیار نال، پیار نال، پیار نال، پیار نال، پیار نال۔ جیہڑی وی گل کرنی پیار نال کرنی اے کہ اج نہیں تے فیر کل محبت۔ ہر مسئلے دا حل محبت۔ جناب احسان سلطان ایڈووکیٹ صاحب بیٹھے نیں کہ اج نہیں تے فیر کل محبت، ہر مسئلے دا حل محبت۔ اور چودھری، ایہہ محبتاں کرنیاں چاہیدیاں۔ اس کر کے کہندے نیں کہ کھیڈاں کتے جنگ نہیں ہوندیاں، جتاں وی کتے منگ نہیں ہوندیاں۔ ایہہ ہار جت میدان دا حصہ، ایہہ کھڈاریاں نوں حوصلے رکھنے چاہیدے، برداشت ہونی چاہیدی آ۔ ایہہ فیر ہی گیماں جناب، فیر ہی کھڈاری اگاں جاندے آ۔ اس کر کے محبت کرنی کسے نال، کوئی وی وادھی گھاٹی نہیں کرنی۔ دوئے پاسے آ گیا بائی وسیم۔ آ گیا بائی وسیم میدان دے وچ۔ پنڈ آ جی 203، رانا مجاہد اس کبڈی کلب the promoter آ۔ رانا عرفان کنگ مرحوم بڑا پیار کردا سی، رانا منیب اللہ ہن باہلا پیار کردا آ۔ بائی وسیم، رانا سپورٹس اڈا ظفر چونک دا شیر، کر گیا ودھیا پوائنٹ the پھیر۔ آ جا وی ریڈر آ جا، ریڈر آ جا، اپنا نام لے جا بائی وسیم۔ آ جا چودھری احسان سلطان ایڈووکیٹ، جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری ساجد حسین بھٹہ جی، جناب چودھری عباس گیڑا صاحب، چودھری ظفر اقبال ڈھلوں نمبردار، چودھری ظفر اقبال چیئرمین صاحب ولوں جائے گا انعام بائی وسیم لئی۔ اگلی ریڈ تے آ گیا جی مدثر ورک، 208 شاہپور حسین دا، ببر شیر کھڈاری ساگر دا بائی، جناب پروفیسر خابر حسین یو کے توں لائیو چس لے رہیا ہے، ڈاکٹر شہزاد کلیار کویت توں چس لے رہیا ہے، چودھری بابر سلطان کلیار صاحب چس لے رہے پوری، صوبیدار میجر عبدالرشید صاحب اوہناں دا کھڈاری۔ آؤ دیکھ مدثر ورک پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ کتے بانہہ دا ول ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی، کوئی کھیڈنا شوق ہے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ ایتھے بانہاں دا ول ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی۔ ایہہ بانہاں دا بل ہے، جت ہار رب دے کول ہے۔ چودھری پپو بھٹہ جی، آؤ ویکھو جے شیر عبداللہ جوڑا سٹینڈ لے گیا، اڑ گئی گراری جوڑے دی۔ اور پوائنٹ عبداللہ جوڑا، عابد بدیشہ 209 والا، اوہدا ببر شیر پوائنٹ the کردا ہویا وادھا۔ عتیق ورک دا شاگرد، آپس گیڑے the favourite stopper زبیر جٹ چگاواں۔ آ گیا فیر، فیر آ گیا مدثر ورک۔ طلحہ بھرا جنیاں کبڈیاں کلیئر کرے، حمزہ سنگھیڑا بھرا کہندا اونے انشاءاللہ انعام ہون گے۔ آہ دیکھ فیر اک واری ٹچ ماریا اور پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ آ گیا فیر بائی وسیم میدان دے وچ کہ ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تاریخ۔ پھل سک کے گھراں نوں آئے نہ مالی، سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ سجناں نوں قید بول پئی، سجناں نوں قید بول پئی۔ ایہہ صابر بھا جی، ایہہ زاہد بھائی جو کہن گے آپاں مننا پینا آپاں نوں، کیونکہ ریفری صاحب دا فیصلہ ٹل۔ ریفری صاحب دا فیصلہ مننا، پر ریفری صاحب جو کہنا ویرے اوہ ہونا۔ ریفری صاحب جو کہہ تا اوہ کہہ تا۔ سیمی۔ اوکے جی، اوکے۔ ٹھیک ہے جی۔ ایہہ ساڈی سمندری کمیٹی دے جیہڑے پردھان ویدے گجر ہوری اور نال نال تاں سیمی ہوری، ایہہ برہان لکھن ہوری، ایہہ وی فیصلہ کر سکدے آ۔ ہاں جی جناب، شکریہ۔ جٹ گروپ جناب 216 جلال آباد، اوہناں دا وی شکریہ۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور نال نال ساجد حسین بھٹہ صاحب چیئرمین، اوہناں دا وی شکریہ۔ احسان سلطان ایڈووکیٹ صاحب، چودھری اعجاز صاحب سابقہ ناظم۔ بھولیا، بھولیا، ویسے میں تینوں نا سلام پیش کرنا، توں بڑا اچھا فیصلہ کیتا، تیرے سلام نوں اسیں مہربانی۔ بھولے اچھی سمجھداری دا مظاہرہ کیتا وی بھولے گجر نے، بڑی مہربانی بھولے۔ اور جناب ساڈے چودھری اعجاز احمد صاحب کہ کوئی نہیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی۔ کوئی نہیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی۔ غیر وی اپنے بن جاندے نیں، جدوں جیب چ ہووے پیسہ دھیلی۔ یاریاں وچوں لبھدا کچھ نہیں، بھاویں روڑھ دو نوٹاں دی تھیلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی، جدوں جیب ہو جے ویہلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی، جدوں جیب ہو جے ویہلی۔ کہندے سب بھری جیب دے یار نیں۔ چودھری اعجاز احمد سابقہ ناظم، نال نال چودھری احسان سلطان ایڈووکیٹ، نال نال جناب چودھری ساجد بھٹہ صاحب لیندے پئے ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ قصائی ویہریا، قصائی دی گراڑی اڑ گئی، قصائی لے گیا سٹینڈ۔ اسد گل دیکھ لے پیندی ریڈ اور پوائنٹ۔ ہاں جی، بہت شکریہ جناب، شکریہ ادا کراں گے احسان سلطان صاحب ایڈووکیٹ ہائی کورٹ، بہت شکریہ۔ چودھری اعجاز صاحب سابقہ ناظم، اوہناں دا وی شکریہ جناب۔ ایہناں ولوں ساڈے واسطے ڈھیراں محبتاں، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ، ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ کہ جناب ڈھیراں محبتاں سانجھیاں کیتیاں۔ احسان سلطان صاحب ایڈووکیٹ، ساجد حسین بھٹہ صاحب چیئرمین، بہت شکریہ۔ چودھری اعجاز صاحب سابقہ ناظم، بابا ذوالفقار ڈھلوں نمبردار، بہت شکریہ۔ اور بھٹہ برادری نوں لکھاں مبارکاں جناب، اج the event کامیابی ول جاندا بھٹی جی۔ جناب چودھری اعجاز احمد سابقہ ناظم، چودھری احسان سلطان ایڈووکیٹ صاحب ولوں جناب محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ چودھری احسان سلطان ایڈووکیٹ، نمبر دسو جی، ٹھیک ہے؟ عتیق، نمبر کنے کنے؟ عتیق، نمبر دس کنے کنے آ؟ 14۔ چیک نمبر 203 نمبر ہے جی 15، تاں 208 نمبر ہے جی 9۔ 9-15۔ پیندی ریڈ فیر اک واری۔ آ گیا ورکاں دا پت مدثر ورک، سکھاں دی تے وی تنیاں ڈولے اتے۔ چوہاں تے کیتا حملہ، کیتا اٹیک، کیہڑا کرائے گا بلے بلے؟ رضا قصائی، آ قصائی، قصائی 3 والا، پر ورک 8 والا۔ آ جا ورکا، آ جا ورکا، آ جا۔ 10 پوائنٹ اج پچھلے میچ والا فیر اے۔ 208 والے تسیں سکھے آ، پہلاں 10 ای کرنے ہوندے آ۔ آ جا وی 208 دا ورک آئے جی، 208 پوائنٹ 10 اور 15 پوائنٹ آ جی ایس سمیں 203 برنالہ مجاہد کبڈی کلب۔ فائنل میچ پہلا ہاف کھیڈیا گیا۔ دھرتی 216 جلال آباد دی، پورا ٹھاٹھاں والا ماحول اج، پورا بہہ جا بہہ جا۔ بابا جی شیر شاہ ولی کبڈی میلہ، جیہدا دوآ اور فائنل دیہاڑا کھیڈیا جا رہیا اے اور اج دنیا بھر دے وچ لائیو دکھایا جا رہیا اے۔ سپورٹس سینما لاہور یوٹیوب چینل جناب دے نال نال ورلڈ کبڈی ٹی وی، TSL 1 اور 4U HD kabaddi T V. بھائی قاسم کمبوہ جی، ایہناں میرے کدھر وی آ جا۔ آ ناظم صاحب دے پیسے چ کیہڑا بابا ہے نہیں۔ ایدھر آ، ایدھر آ، چیئرمین صاحب، تہاڈے کول وی۔ ایدھر۔ اک واری پنج واجاں مارنیاں پیندیاں ریڈراں سٹاپراں نوں وی، کھڈاریاں نوں۔ پیسے لے جا، پیسے لے جا، ایہہ مان ہوندا۔ تسیں ایہناں دے بھرا او، ایہناں دے پت او، ایہناں دا مان اے۔ اک واری ہر بندہ میرے مہمان خصوصیاں لئی تاڑی مارو یار، ایہناں دسیا یار سیوا کر کے۔ جناب چوہدری ساجد حسین بھٹہ جی، جناب اوہدے نال جناب چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، چوہدری احسان سلطان ایڈووکیٹ، جناب اوس نال بابا جی ذوالفقار ڈھلوں نمبردار، جناب چوہدری عباس سکھیڑا صاحب بیٹھے نیں، بالکل خوشی محسوس کر رہے نیں۔ ویلکم عتیق کمبوہ، 10-15، لے دس۔ چل شکیل چل۔ اور کہندے نیں کہ عتیق کمبوہ سٹار کبڈی کھڈاری، عتیق کمبوہ جی، ٹھاڈے نال پیار جیہا اے، ٹھاڈے نال پیار جیہا اے، ہے وی حدوں پار جیہا اے، تے مینوں اینا پتہ کوئی نہیں، میرا پہلی وار جیہا اے۔ تے دل نوں دس کنج سمجھاواں، دل نوں دس کنج سمجھاواں، میرے وسوں باہر جیہا اے۔ ٹھاڈے نال پیار جیہا اے، ہے وی حدوں پار جیہا۔ عتیق کمبوہ سٹار کبڈی کھڈاری، چیک نمبر 215۔ بابا جی ذوالفقار ڈھلوں جی، عباس سکھیڑا جی، اوہ کبڈی ویکھو، مدثر ورک، منڈا ورکاں دا بولدا تاں ہویا سمیں، 208 پنڈ اے۔ بزرگاں نوں جا ٹچ ماریا اور پوائنٹ مدثر ورک جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ مدثر ورک نے کیتا پوائنٹ the وادھا ایس سمیں 208 صوفی ثقافت کبڈی کلب دے کھاتے۔ اور اگلی ریڈ تے منڈا فیر آ گیا جی ایس سمیں جناب سفیان آ جی ایہہ، جناب 203 رالا مجاہد کبڈی کلب دا کھڈاری ایس سمیں بابا جی ظفر کمار ٹیم نمبردار چوہدری عباس سکھیڑا صاحب، لو you تہاڈے پیار دا۔ سکھیڑا صاحب، اچھی شخصیتاں دے اچھے انعام ہوندے آ۔ چوہدری عباس سکھیڑا صاحب ساڈے مان جوگ آ، اور چوہدری ساجد حسین بھٹہ، بھٹہ تاں ویسے ای برانڈ آ نا ایہہ، ساجد حسین بھٹہ جی۔ جناب چوہدری اعجاز احمد صاحب، کہ سو سو وار چڑھی کوٹھے اتے، سو سو وار چڑھی کوٹھے اتے، اتری سو سو واری۔ متاں والے متاں دیندے، پر ہن تے متاں نے وی مت ماری۔ تے جنا میں علاج کراواں، اونی ودھدی جائے بیماری۔ ہن تے ماہی گول بلا لا، چل توں جتیا تے میں ہاری۔ ہاں جی، برہان لکھن لئی فیر، برہان لکھن، اللہ پاک تینوں ہور زیادہ، ہور زیادہ عزت دیوے۔ جناب بابا ذوالفقار ڈھلوں نمبردار جی، جناب ڈھلوں جی، اللہ پاک تہاڈی پگ سلامت رکھے۔ تے ذوالفقار ڈھلوں نمبردار جی، آہ ویکھو جی جوڑا لگ گیا تہاڈے گوانڈ پنڈ 208 دا۔ ایہہ اوہ سورما اے جیہڑا ساریاں ریڈراں نوں نتھ پا، ایدھر آ جوڑے، ایدھر آ۔ ہر ریڈر نوں، ہر اڑیل بیٹھ کے نوں نتھ پاؤندا اے، ہر اتھرے گھوڑے تے کاٹھیاں پاؤن جاندا ایہہ۔ علی جوڑا 208 والا اپنا نام لے گیا۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ، سن آف چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری اعجاز ببر شیر پت، ایہہ ساجد حسین بھٹہ جی، تہاڈے پیار نوں سلام اے۔ اک اچھی شخصیت اے چوہدری ساجد حسین بھٹہ، چیئرمین۔ آہ ویکھو جی، رضا قصائی، قصائی تاں طلحہ، طلحہ تاں قصائی، قصائی تاں طلحہ۔ قصائی تے کٹا نہیں چھڈدے، توں تاں فیر بندہ۔ بہت شکریہ جناب چوہدری شفیق بھٹہ صاحب، جناب ایہناں دی محبت دا بہت شکریہ۔ رہنما پاکستان مسلم لیگ نون، جنہاں نے 5 لکھ روپیہ کمیٹی ناں کیتا، خصوصی تعاون۔ کبڈی تے آ گیا ایدھرلے بنے منڈا۔ آؤ دیکھاں گے، اودھر ٹرائی کر لئی آ جاپھی نے۔ آؤ دیکھاں گے کی بنے گا۔ بھج وی بھائیا بھج، دیکھاں گے کی بنے گا۔ کدی سجے کدی کھبے۔ آؤ دیکھاں گے، آؤ دیکھاں گے۔ آؤ ٹرائی کر لئی آ، آؤ پا لیا لک نوں لپیٹا۔ دیکھاں گے کی بنے گا کہ لک دوالے باہواں۔ تے اوکھیاں کرتیاں راہواں، پر راہواں اوکھیاں نہیں۔ ایہہ دیکھاں گے ہن پوائنٹ کیہدا؟ ایہہ پوائنٹ ریڈر دا۔ ایہہ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ۔ سٹیج دے اُپر تشریف فرما نیں احسان سلطان ایڈووکیٹ ہائی کورٹ، اوہناں دے نال تشریف فرما نیں چوہدری محمد اعجاز صاحب سابقہ ناظم، نال تشریف فرما نیں محترم ساجد حسین بھٹہ صاحب، بابا ذوالفقار ڈھلوں نمبردار، جنے وی جناب ساڈے پروہنے بیٹھے آ سٹیج تے، سب دا شکریہ۔ آؤ دیکھاں گے مدثر ورک مار رہیا ٹچ، نمبر ہو گیا مدثر ورک دا۔ اگلی ریڈ تے آئے گا فیر منڈا بھائی وسیم۔ چل پئی بھائی وسیم، پا دے کبڈی کہ دکھاں نوں نہیں ملی گلی دا، غم نوں کجھ نہیں جانی دا، منزل خاطر تحفہ نہ دے، اگے سینہ تانی دا، منزل خاطر تحفہ نہ دے، اگے سینہ تانی دا۔ آؤ لگ گیا وڈا مانا، دھکا مار کے منڈے نے باہر سٹیا اور نمبر ہو گیا وڈے مانے دا۔ میں تے جڈی زور دھکا وجیا نا، میں سمجھیا جلال آباد توں باہر ہی جاؤگا۔ وڈے مانے، وڈا مانا۔ بھائی ایہہ دھنی دے بول جنی تے جان آ وڈے مانے چ۔ آ گیا جی مدثر ورک، مدثر ورک۔ آئے کیڑے پین گے مراں گے سپ لڑ کے، سجناں نوں دھوکا دین آلیے۔ سجناں نوں دھوکا دین آلیے۔ ہاں جی، ہاں جی، بھولا جی دسو، ریفری دسو، ریفری دسو، ریڈ پوائنٹ کیہدا جی ایہہ؟ جو ریفری نے کہنا منیا تاں اوہی جانا۔ ہاں جی، پوائنٹ مدثر ورک دا جی۔ پوائنٹ 208 صوفی ثقافت کبڈی کلب دے کھاتے۔ اور میرے سٹیج دیاں چتراواں پگاں وچ اک اچا سچا نام چوہدری جناب ساجد حسین بھٹہ چیئرمین، چوہدری اعجاز احمد سابقہ ناظم، چوہدری ظفر اقبال چیئرمین، چوہدری احسان سلطان ایڈووکیٹ، جناب دے ہمراہ جناب چوہدری ظفر اقبال، جناب چوہدری ذوالفقار ڈھلوں جی، جناب چوہدری عباس سگیڑا، جناب بہت بہت جی شکریہ، ویلکم، دھن بھاگ۔ اسد گل 202، عابد پردیشا 209، زبیر جٹ ہوراں دا، تاں سیمی جٹ ہوراں دا، سارے پردھاناں دا بہت بہت شکریہ۔ عتیق ورک 245 کھاپے تلونڈی، جناب کوچ عتیق ورک کبڈی کلب، کوچ سانجھا پنجاب کبڈی کلب، کوچ جناب اس دے نال نال کوچ آ جی ایہہ جناب 101 یونٹ آرمی دا، 10 کور دا وی کوچ ہے جناب۔ بہت بہت شکریہ جناب، دھن بھاگ، جی آیاں نوں۔ عتیق ورک 245 کھاپے تلونڈی توں وشیش طور تے حمزہ سگیڑے دے سدے تے پپو بھٹے دے پیار تے تشریف لے کے آئے آ۔ تاں سیمی جٹ دا پیار اس علاقے دے نال دس رہیا۔ نمبر دسو جی کنے کنے آ؟ نمبر دسو جی کنے کنے آ؟ ہاں جی۔ نمبر کنے آ بھائی؟ نمبر بھا جی کنے آ؟ اور جٹ گروپ چیک نمبر 216۔ 20 پوائنٹ ہے جی۔ ہاں جی، ہاں جی۔ اور 16 پوائنٹ ہے جی 208 دے، تاں 19 پوائنٹ 203 دے۔ تاڑیاں مارو ٹکا کے کری۔ یار، فائنل فیر پھس گیا۔ اور جٹ گروپ چیک نمبر 216، حسن سنگیڑا، آصف جٹ، قمر جٹ، عثمان جٹ، عظیم جٹ۔ ایہہ کہندے نیں کہ یاراں دے یار نیں، ایہہ متراں دے متر نیں۔ جٹ گروپ چیک نمبر 216۔ پیندی ریڈ بھائی وسیم دی فیر اک واری۔ وڈا مانا کتھے رہ گیا؟ آ مانا پاکستان آرمی آ، گیم چینجر۔ سب پلیئر فورس والا ہسدا، ہسدا، ہسدا۔ پوائنٹ، پوائنٹ اک واری۔ شکیل، کہ کرنی چھڈ دے چھوٹے ویرا، نہ کر ریس پنجابیاں دی۔ ویکھ پین گے پٹاکے، کوڈی پریت پنجابیاں دی۔ پنجابیاں دی ماں کھیڈ آ ایہہ۔ اور اس سمیں بھائی صاحب دا وسل پوائنٹ سیلا جوڑدا ہویا صوفی ثقافت کبڈی کلب 208 دے کھاتے۔ تگڑے پار دا کردا وادھا۔ چوہدری عباس سگیڑا صاحب تے پپو بھٹہ جی، ایدھر آؤ، چس جیب چ ہتھ پائی جاندے ہو، اودھر کبڈی وی ویکھ لو تھوڑی جیہی۔ آؤ لگا جی اس سمیں عبداللہ جوڑا، مانے دا ویر، علی جوڑے دا بھرا، عبداللہ جوڑا، جوڑا، پوائنٹ۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی؟ جاپھی دا۔ ریفری۔ عبداللہ جوڑا پوائنٹ دا کردا ہویا وادھا۔ نمبر دسو جی۔ نمبر برابر آ، قسم لگے، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ چل وی آ گیا۔ بھٹہ جی اٹھ گیا گراؤنڈ ہن۔ چل وی ورکا، او جاپھی 4، شیلا کھڑا، رضا، رضا قصائی لگ گیا، رضا قصائی، استاد بگو دیکھیں، رضا، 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 آ صدقے، آ صدقے۔ ٹھیک ویرے۔ ہاں، ایہنوں کہندے ڈانگ والی کبڈی۔ ایدھر آ۔ ایہنوں کہندے مدثر آ جا، مدثر آ جا، شکیل اک منٹ، مدثر ایدھر آ۔ ورکا بھج گیا۔ آ بھٹہ صاحب کول، آ ناظم صاحب کول، ایڈووکیٹ صاحب کول، نمبردار جی، سگھیڑا جی، انعام ایدھر، ایدھر۔ وڈا مانا اج کی کری جاندا؟ ات کرائی جاندا، سرا کرائی جاندا۔ ایہہ خاور حسین یو کے توں لائیو اے، چس لے رہیا اے۔ اج جنہوں کبڈی دی چس آئی، اک واری قسم لگے تاڑیاں مار کے دسو۔ تے ساجد بھٹہ جی دکھ موڑ گئے آ، مل مڑ گیا کبڈی دا اج۔ بھٹہ برادران، بھٹہ برادران، بھٹہ برادران۔ صابر ایئر فورس والا نچدا، ایہہ بھنگڑے پاؤندا۔ صدقے، صدقے تیک ویرک۔ آ چس لے چس، چس لے چس، پر پوائنٹ ہو گیا۔ ریڈر آ جا، ریڈر آ جا، ریڈر آ جا، ریڈر آ جا۔ جناب چوہدری جناب اعجاز احمد صاحب، سابقہ ناظم، چوہدری سال سلطان ایڈووکیٹ صاحب، جناب چوہدری شفیق بھٹہ صاحب، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ جناب بھٹہ صاحب تہاڈے پیار دا۔ تے ساجد حسین بھٹہ جی، آؤ جی، مدثر ورک دا تاوا ایس سمیں، ریڈر آ جا۔ تے ساجد حسین بھٹہ جی، شفیق احمد بھٹہ، جناب رہنما پاکستان مسلم لیگ نون۔ ہیلو۔ آ شکیل، اک واری میں لائن اپ کراویں، بندے لائن اپ کراویں اک واری۔ اک واری لائن اپ کراویں۔ آؤ جی بھٹہ صاحب۔ جی، چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ، اوہناں دے نال ساجد حسین بھٹہ صاحب، جناب چیئرمین، اوہناں دا وی شکریہ۔ گراؤنڈ دے وچ جناب جا رہے آ دوواں ٹیماں نال یادگاری ملاقاتاں کرن واسطے۔ اج دے ساڈے چیچے پردھان، اج دے ساڈے چیف گیسٹ جناب، اج دے ساڈے مکھ پروہنے جناب، قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ بابا شیر شاہ والی کبڈی میلہ، چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ، اوہناں دے نال چوہدری ساجد حسین بھٹہ صاحب، چیئرمین جناب، ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت شکریہ کہ اج اس کبڈی کپ دے نال، اس کبڈی میلے نال جناب بھٹہ بردرز دا بہت بہت زیادہ پیار، پوریاں محبتاں، پورا پیار، پوریاں پریتاں۔ استاد پپو بھٹہ جناب، ون اینڈ اونلی، کسے وی تعارف دا محتاج نہیں۔ کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب جیہڑے ایہہ کھڈاریاں نال پیار کردے آ اور کبڈی نال محبتاں کر رہے آ۔ بہت بہت زیادہ شکریہ۔ زوم کریں، سپانسر، زوم کریں ماڑا جیہا۔ بابا جی، کریں یار۔ ایہہ جوانی او۔ ایہہ بابا اج وی بولدا۔ آ خون اُبالے ماردا اندروں۔ خون، خون اُبالے ماردا۔ چوہدری شفیق صاحب، تسیں تاں بابے ول ویکھیا ای ہے نہیں۔ بابے نے 15، 16 نیٹ مار چھڈے آ۔ ہاں جی۔ بابا از برانڈ۔ جناب، بہت شکریہ چوہدری محمد شفیق بھٹہ، رہنما پاکستان مسلم لیگ نون، اوہناں دے نال ساجد حسین بھٹہ صاحب چیئرمین، اور نال جناب ساڈا جناب استاد پپو بھٹہ، جناب دیگر جناب ساڈے بھٹہ بھائی، جناب اوہناں دا وی شکریہ، اور نال نال جناب استاد شہباز بگو گجر، بڑی مہربانی، شکریہ۔ جناب اج دے ساڈے چیچے پروہنے چوہدری محمد شفیق بھٹہ صاحب، جناب رہنما پاکستان مسلم لیگ نون، اور نال ساجد حسین بھٹہ صاحب چیئرمین، جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ اک واری بھٹہ برادران واسطے اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ وڈا مانا، وڈا مانا، اک ہور جپھا۔ وڈا مانے آ جا، آ جا وڈے مانے۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب کول، وڈے مانے آ جا، مانے آ جا۔ چوہدری احسان سلطان ایڈووکیٹ صاحب اوہناں نال تے اعجاز احمد صاحب قائد اعظم تے شفیق بھٹہ جی۔ او سہیلا، سہیلا تاں آل راؤنڈر اے۔ سہیلیا، پنڈ خوش آ تیرے تے اج۔ آؤ تے شفیق بھٹہ صاحب تشریف لے کے آؤ۔ میرے پردھان جی، جو ساجد بھٹہ صاحب، آؤ تشریف لے کے آؤ۔ ایدھر کبڈی فیر بھائی وسیم دی۔ علی چوڑا۔ سہیلے آ جا، اپنا انعام لے جا۔ جناب چوہدری۔ ہاں جی۔ عتیق ورک دا شیر۔ چوہدری محمد شفیق بھٹہ صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ایدھرلے بنے۔ علی چوڑا۔ چوڑا، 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 چوڑا۔ آؤ صدقے جوڑیا۔ صدقے، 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 ایدھر آ۔ او چل سٹیج۔ او کی حال چال اے جلال آباد آلیو؟ چوہدری محمد شفیق بھٹہ صاحب، تہاڈا بہت شکریہ کہ تسیں محبتاں سانجھیاں کیتیاں۔ اور ایس میچ چ 208 صوفی سخاوت کبڈی کلب بن، پٹی میچ وی دس لئیے۔ 208 صوفی سخاوت کبڈی کلب بن دا میچ، پروفیسر خاور حسین یو کے، جناب ڈاکٹر شجاعت کلیار کویت، ڈاکٹر بابر سلطان کلیار اور جناب صوبیدار میجر عبدالرشید the club ہو گیا ون۔ اور ویرے اعلان ہویا سیگا۔ لو جی، 10,000۔ استاد پپو بھٹے نے دسیا، چوہدری شفیق بھٹہ صاحب رہنما پاکستان مسلم لیگ نون، ایہناں ولوں کمیٹی نال 5 لکھ روپیہ تعاون۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ او تاڑی مارو ٹکا کے۔ اور ایہہ کپ گراؤنڈ دے وچ ذوالفقار ڈھلوں نمبردار جی، جیہڑی باس کھیڑا صاحب۔ بابا ذوالفقار ڈھلوں نمبردار صاحب، اوہناں ولوں 50,000 روپیہ کمیٹی نال تعاون، اک واری فیر تاڑی مار دیو جی، بہت شکریہ۔ اور احسان سلطان ایڈووکیٹ ہائی کورٹ صاحب، تہاڈا بہت شکریہ۔ چوہدری محمد اعجاز صاحب سابقہ ناظم، ساجد حسین بھٹہ صاحب چیئرمین، چوہدری محمد شفیق بھٹہ، علاقے دی منی پرمنی سیاسی سماجی شخصیت، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اور thank you جی۔ اور چوہدری اعجاز صاحب، چوہدری اعجاز احمد صاحب، کہ دیوا چن دا ادھ نہیں ہوندا، دیوا چن دا ادھ نہیں ہوندا، چانن ساتھوں رد نہیں ہوندا، فیر حسن جہان دا اکٹھا کریے، تیرے روپ دا ادھ نہیں ہوندا۔ چوہدری اعجاز احمد صاحب جی، بہت بہت مہربانی، بہت بہت زیادہ شکریہ۔ بہت شکریہ جناب، thank you. Chaudhry اعجاز احمد صاحب سابقہ ناظم، اور جناب نال نال جناب احسان سلطان صاحب ایڈووکیٹ ہائی کورٹ، اور جناب نال نال ساجد حسین بھٹہ صاحب جناب، اوہناں دا وی شکریہ۔ اور جناب چوہدری احسان سلطان ایڈووکیٹ، چوہدری اعجاز احمد سابقہ ناظم دا مان لخت جگر جناب، اوہناں ولوں فیر انعام محبتاں دا میرے لئی، انعام دا شکریہ جناب۔ لے وی آ جاؤ، ہن انعام ونڈیے۔ صابر بھائی نے سنیہا بھیجیا اک۔ لو جی، 208 والے جنے وی بندے آئے نا میچ ویکھن واسطے، سپیشل اپنے پنڈوں 216 جلال آباد آئے نیں۔ صابر بھرا کہندا میرے ولوں ساریاں دا بہت زیادہ شکریہ کہ کبڈی نال محبت کیتی آ، ایہہ میرے پنڈ نال پیار کیتا۔ 208 دے سارے بندیاں دا سواگت اے اور ساری عوام دا، 208 والیاں دا پیار۔ اللہ پاک ایداں ای کامیابیاں دیوے۔ لیکن دوست، ساریاں نوں دعوت وی اے، صابر حسین ولوں پورے پنڈ نوں دعوت آ۔ تاڑیاں مارو 208 دے ایس کوچ صابر حسین لئی، جنی جنتا 208۔